جنے مٹی توں سونا بنا دتا۔ جیندی رہوے کبڈی، جنے دنیا بھر چ ناں چمکا دتا۔ وسدے رہن پنجابی، جنے پیار تے محبت نال ایتھے تیکر پہنچا دتا۔ وسدی رہوے کبڈی، جنے ککھاں توں چک کے لکھاں دے وچ پا دتا۔ وسدے رہن پنجابی، سو وسدی رہوے کبڈی۔ بھئی ساڈے قابل عزت، قابل احترام بھائی بابا مسکین علی شاہ صاحب، اوہناں دے بھائی بابا مسکین علی شاہ کبڈی کپ، ساڈے استاد محترم بھائی استاد جگی گجر صاحب، حاجی جماعت علی گجر صاحب، اوہناں دے نال نال چوہدری شاہد محمود کراچی والے، چوہدری نصیب گجر صاحب، لو جی، استاد جگی گجر جی، حاجی جماعت علی گجر صاحب، کہ پہلا سلام تینوں کھیڈ کبڈیے نی، کہ پہلا سلام تینوں کھیڈ کبڈیے نی، دوجا سلام تیرے کھلاڑیاں نوں، تیجا سلام میرا کھیڈ میدان نوں، تیجا سلام میرا کھیڈ میدان نوں، چوتھا سلام میرا درشک ویر ساریاں نوں، پنجواں سلام میرا کھلاڑیاں دے گروآں، ماپیاں، کرماں والیاں نوں، چھیواں سلام میرا کوچاں پیاریاں ساریاں نوں، ستواں سلام میرا چن تے سورج تاریاں نوں، ستاں سلاماں نوں ملا کے وڈا سارا سلام میرا پیغمبراں رسولاں پیاریاں نوں۔ حاجی جماعت علی گجر جی، کہ میں تہاڈا اپنا بائی منا رندھاوا، کبڈی کمنٹیٹر۔ سو لہندا پنجاب، چک نمبر 48، بارہل، تحصیل سوہنی چیچہ وطنی، ضلع سوہنا ساہیوال لوکو، مذہب سوہنا اسلام لوکو۔ سوہنے سوہنے استاد اعجاز پارس، استاد محترم توں لئی اسیں رہنمائی، نالے پیتے نیں عشق دے جام لوکو۔ کھیڈاں کھیڈن دا سیگا شوق سانوں۔ بھائی انیس ملکہ جی، کمنٹری بنی میری پہچان لوکو۔ انیس ملکہ صاحب، حاجی جماعت علی گجر صاحب، اوہناں دی سنگت آل، شکریہ مہربانی چوہدری شوکت صاحب۔ اج کہندے کمنٹری بنی میری پہچان لوکو۔ اوہناں دے نال نال بھائی حال مقیم سعودی عرب دے وچ بیٹھے چوہدری یونس گجر صاحب، پاکستان آرمی چوہدری پرویز گجر، سندھ پولیس والے بھائی چاچا خلیل گجر صاحب، حاجی بشارت گجر صاحب، حاجی زاہد مغل صاحب، حاجی ضیاء گجر صاحب بھائی جدے والے، حاجی تجمل عباس صاحب، اوہناں دے نال نال بھائی شامی گجر بھائی نمبردار، استاد سبحانی گجر، وقار چوہان صاحب، ارشاد چوہان صاحب، اوہناں دے نال نال بھائی حاجی اویس گجر صاحب، حاجی انوار گجر صاحب، اوہناں دے نال بھائی چوہدری ذوالفقار علی گجر، حاجی ماجد گجر، استاد اختر گجر، چوہدری اسحاق گجر، اوہناں دے نال نال بھائی چوہدری نصیب گجر، ڈاکٹر نذیر گجر صاحب، حافظ عطا گجر صاحب، استاد اسد رزاق گجر صاحب، استاد ججی گجر صاحب، چوہدری عمران گجر ایلیٹ فورس والے، حاجی ماجد گجر دا کہندے بیسٹ کزن چوہدری عمران گجر ایلیٹ فورس والے، اوہناں دے نال نال بھائی حاجی شاہ محمود گجر، چوہدری عابد گجر صاحب، اطہر سلمان گجر، سارے آل ببر شیراں دا بھائی چیچے طور تے ویلکم کیتا جا رہیا بھائی۔ چوہدری ندیم سرور گجر ساڈے چیف گیسٹ ہون گے انشاءاللہ۔ بندہ اک 14 دا سلطان۔ لو جی، 14 سپراں والی دا ببر شیر بھائی سلطان گجر صاحب بھائی گراؤنڈ دے وچ تشریف لیاؤ جی۔ بھائی ساڈے بزرگ بابا خالد صاحب بلا رہے بھائی چوہدری سلطان گجر صاحب، چیچے طور تے گراؤنڈ دے وچ آؤ جی۔ شکریہ مہربانی، کھلیاں باہاں کھیڑے متھے نگھا نگھا سواگت کیتا جا رہیا۔ ساڈے آفیشل پینل بھائی، ساڈے ریفری صاحبان چیچے طور تے پج گئے، بھراواں دا جی آیاں نوں، موسٹ welcome. کھلیاں باہاں کھیڑے متھے بھائی علی گجر، عمر گجر، سارے بھراواں دا بھائی امداد ساڈا بھرا بھائی امداد، ویر زہیب گجر۔ اج ساری سنگت دا اسیں اچیچے طور تے دھن واد کردے۔ محسن گجر بھائی، سارے بھراواں دا بھائی اچیچے طور تے، مقبول ویر، اچیچے طور تے گڈواں thank you کیتا جا رہیا اے۔ سو برائے مہربانی بناں دوری توں آ جاؤ ہن یار، بناں دوری توں آ جاؤ ہن یار۔ ساہ جی کر لو تسیں وی سٹارٹ، فیر جدوں آ گئے فیر کم۔ برائے مہربانی یار، چھوٹیاں ٹیماں، برائے مہربانی چھیتی کرو، برائے مہربانی۔ سمیں دی قدر کردے آں ویرے، رات ایہہ نہ کہو وی رات آ۔ تہانوں پتہ جنی رب روپی سنگت آئی آ، صبح کماں کاراں تے وی جانا، کئیاں نے ڈنگراں لئی پٹھے پُٹھے وی پاؤنے آ، کئیاں نے بئی شہر کاروبار تے، کئی وچارے دیہاڑی والے آ، کئی دکاناں والے آ۔ برائے مہربانی ایہناں نوں مدنظر رکھدیاں ہویاں بئی بناں دوری توں کٹاں کرو، برائے مہربانی۔ ساڈے بھائی اک ہور پینل دے وچ وادھا ہویا، راؤ ندیم صاحب کبڈی پلس والے، لالا شکیل جٹ اپنے پنجاب والے، کبڈی جان پنجابیاں دی وقاص مغل صاحب، سپورٹس نواں لاہور بھائی عمران مانی، عثمان اشرف بھائی، بہت بہت ودھائیاں ایہناں ویراں نوں۔ سپورٹس نواں لاہور کہندے کل نوں، ٹھیک ہو گیا ساہ جی، کل نوں انشاءاللہ کہندے ایہدا چھوٹا ویر مہر عثمان، سپورٹس نواں لاہور بھائی ملیشیا جا رہیا، کہندے اوہناں دا ملیشیا دا ویزا بھائی لگ گیا لائیو کوریج کرن واسطے۔ ملیشیا دی دھرتی تے کبڈی کپ ہون گے۔ ساڈا ویر بھائی مہر عثمان اشرف کہندے کل نوں انشاءاللہ فلائٹاں ملیشیا، سپورٹس نواں لاہور۔ اودھر کہندے کبڈی دے عشق والیاں دا وی وڈی مبارکباد دیندے آں، کبڈی دا عشق والے بھائی عبدالرحمان گجر، طاہر گجر کھنڈیاں مچھاں والا بھائی، ندیم گجر، کبڈی دا عشق اوہناں دے یوٹیوب چینل بھائی، جنہاں دا کہندے 7 لکھ سبسکرائبر، 7 لکھ فالوور، 7 لکھ لوک جڑ گئے، 7 لکھ دنیا کہندے ویکھدی اک ٹائم دے وچ، 7 لکھ درشک ویر میچ ویکھدے بئی۔ کہندے کبڈی دا عشق برانڈ چینل ساڈے بلاریاں ولوں بئی منے رندھاوے ولوں ڈھیر ساریاں مبارکاں بئی طاہر گجر نوں، بئی ندیم گجر نوں، بئی عبدالرحمان گجر نوں، بئی 7 لکھ فالوور پورے ہون تے کہندے ڈھیر ساریاں مبارکاں بئی۔ اچیچے طور تے وڈے اپرالے کیتے جا رہے نیں۔ سو مہربانی بئی، کبڈی دا عشق یوٹیوب چینل، وکھو وکھ پیجاں دے راہیں کہندے کبڈی لہندے پنجاب دی کہندے ایہہ ککھاں توں چک کے لکھاں تے کرتی۔ بہت زیادہ ستکار بخشیا کہندے چینل والے ویراں نے۔ جنی وی کبڈی اپر گئی، میڈیا دا کہندے بہت وڈا رول اے۔ اوہدے مگر ساڈا بھائی دوجے نمبر the channel انشاءاللہ سپورٹس نواں لاہور، جنہاں دا کہندے دوجی وار ویزا لگیا اے۔ پہلے کہندے دبئی دی دھرتی، بحرین کبڈی کپ تے کہندے لائیو کوریج واسطے گیا ببر شیر۔ ہن کہندے کل نوں ملیشیا دی دھرتی تے کہندے جا رہیا ساڈا ویر عثمان، اشرف مہر عثمان، بھائی عمران مانی دا چھوٹا ویر، اڈا مونگی بنگلے دے رہن والے، بہت زیادہ پیار تے ستکار کرن والے ساڈے ویر، سپورٹس نواں لاہور، بہت بہت thank you. شان مہر صاحب، thank you. استاد جی گجر جی، جی اینڈ موسٹ welcome. بھئی بابا مسکین شاہ آل پاکستان کبڈی کپ، چیف آف آرگنائزر بھئی چوہدری شاہد محمود کراچی والے، استاد ججی گجر صاحب، استاد عابد گجر پنجاب پولیس والے، نواز بھٹی صاحب، حاجی ماجد گجر صاحب، چوہدری عمران گجر ایلیٹ فورس والے، چیچے طور تے دھنواد۔ چوہدری نصیب گجر صاحب، thank you تہاڈے پیار دا۔ سو سانوں بلاریاں نوں بھئی پانی پجدا کر دیو برائے مہربانی۔ آؤ آ گئے کہندے، جنہاں دا کہندے 7 لکھ فالوور، 7 لکھ سبسکرائبر، 7 لکھ درشک ویر، 7 لکھ کہندے رب روپی سنگت اک ٹائم جڑدی۔ آؤ اسیں ساڈے ولوں بھئی بہت ساریاں مبارکاں بھئی طاہر گجر جی۔ جی اینڈ موسٹ welcome. کھلیاں باہاں کھیڑے متھے بھئی طاہر گجر، عبدالرحمان گجر، بھئی ندیم گجر تے پنڈ اج گجراں دا۔ بھئی طاہر، لوہا جد لوہا کٹے لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگاریاں دا۔ لو جی، تصدق گجر بھئی 36 والا بھرا پج گیا اے۔ حاجی جماعت علی گجر، تصدق گجر صاحب 36 والے، ویل ڈن، زندہ باد۔ لو جی، چینل تے چینل لگ گئے آ۔ آؤ آیا ای کہندے 71 والا۔ حسنین ملک کہندے 71 لنڈو۔ حسنین ملک پج گیا۔ لو جی بھائی کمیٹی صاحب، آ بھائی طاہر گجر نوں اک کرسی دیو جی، برائے مہربانی۔ ایں کہندے گلاں وڈیاں ہو جانیاں اج۔ آپاں ذرا تھوڑا جیہا تاڑیاں توڑیاں مروا لئیے، کیمرے تے چلدا ای آ۔ کیوں بھائی سپورٹس نویں لاہور والیو؟ چلو ٹھیک اے، لے شکریہ، مہربانی شیبی تیرا۔ وقاص مغل ساڈا بھرا وی جہانیاں منڈی والا وی پج گیا۔ سو برائے مہربانی استاد ججی گجر جی، حاجی جماعت علی گجر جی، برائے مہربانی ٹیماں دے پچھے ہووو جی۔ Thank you بھائی خالد صاحب جی، الکاشی ڈی جے ساؤنڈ۔ سو برائے میں انیس ملکہ صاحب، thank you. چیچے طور تے ساڈے وڈے ویر، اے دھن دھن ہونے اے، لمبا سفر کر کے ببر شیر پجے اے۔ میچ دے ادھ دے وچ جدوں بریک ہووے نا تھوڑی جیہی، اودوں کھلو کے تے پڑھ چھڑیا۔ ہن میں اک واری پڑھنی اے فلیکساں، ٹھیک آ؟ آ پڑھی ماڑی جیہی، میں پڑھ دیواں گا۔ چوہدری پرویز گجر صاحب بھائی سندھ پولیس والے، شکریہ، مہربانی۔ اوہناں دے نال نال بھائی چاچا خلیل گجر صاحب، چوہدری یونس گجر پاکستان آرمی، حاجی بشارت گجر صاحب، حاجی زاہد مغل صاحب، حاجی ضیاء گجر صاحب جدے والے، حاجی تجمل عباس صاحب، شامی گجر نمبردار، استاد سبحانی گجر، وقار چوہان صاحب، ارشاد چوہان صاحب، ساجد چوہان صاحب، حاجی اویس گجر، اوہناں دے نال نال بھائی حاجی انوار گجر صاحب، حاجی ذوالفقار علی گجر صاحب، حاجی ماجد گجر صاحب، استاد اختر گجر صاحب، چوہدری اسحاق گجر 24 والے چیئرمین، اوہناں دے نال نال بھائی چوہدری عثمان گجر صاحب، چوہدری مقبول گجر صاحب، محسن گجر صاحب، حسن گجر صاحب، علی گجر صاحب، عمر گجر ساڈا بھائی، عثمان گجر، محمد شہزاد نمبردار، اوہدے نال نال بئی امداد گجر پاکستان آرمی، اوہدے نال نال بئی چوہدری نصیب گجر، ڈاکٹر نذیر گجر صاحب، چوہدری عمران گجر ایلیٹ فورس صاحب، حافظ عطا گجر صاحب، استاد اسد رزاق گجر صاحب، استاداں دے استاد، استاد ججی گجر، مہان کبڈی کوچ حاجی شاہد محمود گجر صاحب، چوہدری عابد گجر بئی پنجاب پولیس والے، چوہدری اطہر سلمان گجر صاحب، حاجی افضال سیال صاحب، شکریہ، مہربانی۔ ایدھر آؤ نا تسیں۔ کی نام تہاڈا؟ اعجاز ملک۔ لو جی، اعجاز احمد صاحب، اعجاز احمد صاحب جی، اعجاز احمد صاحب، جے کوئی سچے دل توں پچھ لوے، جے کوئی سچے دل توں پچھ لوے، فیر میں دساں درد میں سینے دا۔ سانوں چنتا وڈھ وڈھ کھاندی اے، جدوں راشن مکے مہینے دا۔ ساڈے زخم وی چندرے ایسے نیں، سیوندا ای اے تاں وی رسدے نیں۔ کلویر سماؤ ایہہ درد غریباں دے، اچیاں نوں کتھے دسدے نیں۔ کلویر سماؤ ایہہ درد غریباں دے، اچیاں نوں کتھے دسدے نیں۔ شکریہ، مہربانی، thank you وڈے ویر دا، بہت زیادہ پیار تے ستکار۔ سو برائے مہربانی بابا مسکین علی شاہ آل پاکستان کبڈی کپ، چیف آف آرگنائزر، زیر سرپرستی اعلیٰ بئی چوہدری شاہد محمود کراچی والے، استاد ججی گجر صاحب، استاد عابد گجر پنجاب پولیس، نواز بھٹی ساڈا بائی، حاجی ماجد گجر، چوہدری عمران گجر ایلیٹ فورس، تے اوہناں دے نال نال چوہدری نصیب گجر، ڈاکٹر نذیر گجر، سارے سنگت دا بئی اچیچے طور تے thank you کیتا جا رہیا اے۔ بہت زیادہ ستکار تے پیار ونڈیا جا رہیا اے، محبت سنجوگ ونڈے جا رہے نیں، کھیڈ کبڈی اپرالے وڈے ہوئے جا رہے نیں، گلاں فیر جڑدیاں نال نال۔ حاجی جماعت علی گجر جی، ایدھر آؤ یار، ایتھے آؤ۔ سپورٹس نواں لاہور دے نالے کیمرے۔ حاجی جماعت علی گجر جی، آؤ تاں سہی۔ دھن دھن ہوئی پئی کل دی۔ اج تے کہندے احمد گجر، احمد گجر ساڈا ویر کہندے، اک منٹ میں حاجی صاحب دا اک ویڈیو بنا لواں۔ آؤ جی، حاجی جماعت علی گجر صاحب، اج لختے جگراں دے نال پیار۔ او پت ماڑیا۔ لو جی حاجی صاحب۔ میچ اک چھوٹا کرانا، اس بعد دو فائنل ہونے۔ برائے مہربانی ٹیماں کٹھیاں کرو، برائے مہربانی، برائے مہربانی سمیں دی قدر کرو، برائے مہربانی۔ طاہر گجر کبڈی دا عشق، سپورٹس نواں لاہور بھائی عمران مانے، کبڈی جان پنجابیاں دی وقاص مغل، اپنا پنجاب لالا شکیل جٹ، کبڈی پلس بھائی راؤ ندیم صاحب، پنج پیج اے اک ٹائم چلن گے۔ لو جی حاجی صاحب، ایتھے تہاڈی ویڈیو۔ حاجی جماعت علی گجر بھائی، مہان کبڈی پروموٹر، ون مین آرمی، حاجی جماعت علی گجر جی، کہ سجناں نوں سجناں دی سانوں ماہی دی اڈیک سی، چلدا سی کیس نالے آخری تاریخ سی۔ اوہ باغ سک گئے بوہڑے نہ مالی، سجناں نوں قید بول گئی۔ جیپاں آ گئیاں کچہریوں خالی، سجناں نوں قید بول گئی۔ حاجی جماعت علی گجر صاحب، 1000 روپے دی مان سیوا اچیچے طور تے، وڈے اپرالے، وڈی مان سیوا بھائی، مہان کبڈی پروموٹر، جنہاں نے کل وی کہندے نظارے کرائے، استاد ججی گجر، استاد اسد رزاق گجر، آ گئے کھیڈ کبڈی دے انمولے ہیرے۔ لو جی، ٹیم آ گئی وچ گراؤنڈ دے۔ استاد ججی گجر آ گیا، کہندے سپ آ گیا، کہندے دے نال نال رحمان راجپوت ٹاپ دے مل پج گئے میرے مترو۔ نادر سپرا بھائی۔ حاجی افتخار سوہنی گجر صاحب، بہت بہت ویلکم، جی آیاں نوں۔ حاجی طارق محمود گجر جی، حاجی افضال سیال صاحب، اپنے ٹائم the super star kabaddi کھڈاری۔ اور ایدھر بئی فضل حق گجر جی، بہت بہت ویلکم، جی آیاں نوں۔ اور اصغر علی اچھو صاحب، فضل حق گجر جی، انٹرنیشنل ریفری ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار بنے نیں، اسیں دلوں thank you کردے آں۔ حاجی خلیق الرحمن گجر صاحب آف سعودیہ، جنہاں نے علی گجر the motor cycle نال سنمان کیتا سیگا، بہت زیادہ thank you کردے آں اسیں۔ استاد اسد رزاق گجر صاحب، بہت شکریہ ساریاں پگاں دا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع رب سوہنے دے سوہنے نام توں، پاک نام توں، سچے نام توں، جیہڑا ساری کائنات دا مالک ہے، ساری کائنات دا خالق ہے، سارے جگ نوں پالن والا اے، جیہدی شان دی گواہی، جیہدی ذات دی گواہی ہر اک شے دیندی اے کہ خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے ناز و انداز نادان کی سمجھے۔ توں پتھر چوں چشمے چلا جاندا ایں، توں ڈبیاں حذافراں ترا جاندا ایں، توں بچا جاندا ایں۔ تیری شان دی کوئی حد نہیں خدایا، تیرا حکم ہو سکیا رد نہیں خدایا۔ تیری شان علیٰ کل شیء قدیر اے، کوئی نہیں جہان اتے تیری نظیر اے۔ تیرا شکوہ کردا نہ کوئی باضمیر اے، جے تھوڑا کوئی منگے توں دینا کثیر اے۔ بھاویں جوان اے تاں بھاویں کوئی پیر اے، تیری بادشاہی دا ہر کوئی فقیر اے۔ توں ہر اک دا روزی رساں پاک مولا، نہ سوندا نہ تھکدا توں ہے طاق مولا۔ تیرا ذکر کردا اے قرآن پیارا پیارا، تیرے باجھوں دکھیاں دا کوئی نہیں سہارا۔ تیری طرفوں ہو جے جے کن دا اشارہ، کریں سرمہ پتھر جے دیویں نظارہ، کریں سرمہ پتھر جے دیویں نظارہ۔ کہ رے رات دا جاگنا بہت اوکھا، اک جاگدا سخت بیمار راتیں۔ یا جاگدا عشق دی لگی والا، یا جاگدا یار دا یار راتیں۔ اک جاگدا چور سن اتے، یا جاگدا پہرے دار راتیں۔ وارث شاہ ساری دنیا سوں جاندی، اکو جاگدا پروردگار راتیں، اکو جاگدا پروردگار راتیں۔ کہ کالی کملی دی چھاں توں میں جاواں صدقے، اس چھاں جیہی کوئی چھاں نہیں۔ حلیمہ سعدیہ جیہی کوئی دائی نہیں ہو سکدی، تاں بی بی آمنہ جیہی کوئی ماں نہیں۔ جیہڑی تھاں تے قدم حضور رکھے، اس تھاں جیہی کوئی تھاں نہیں۔ صادق نام محمد توں میں جاواں صدقے، اس نام جیہا کوئی ناں نہیں، اس نام جیہا کوئی ناں نہیں۔ کہ جیہنوں قدر نہیں وڈے چھوٹے دی بندے، اس نوں بلاؤن دا فائدہ نہیں۔ جیہنے کھوایا اوہنے ہی ٹر پیا، ایسا یار بناؤن دا فائدہ نہیں۔ جو گل سن کے بنا مذاق لوے، اوہنوں گل سناؤن دا فائدہ نہیں۔ تے قدم قدم تے جیہڑا کرے ٹھگی، اوہنوں سینے لاؤن دا فائدہ نہیں۔ جیہنوں قدر نہیں وڈے چھوٹے دی بندے، اس نوں بلاؤن دا فائدہ نہیں۔ سجنو تاں بیلیو تاں مترو، بھاگاں والی دھرتی، کرماں والی دھرتی، یاراں والی دھرتی، بہاراں والی دھرتی، پنڈ 140 بی ڈلن بنگلہ، ضلع وہڑی، تحصیل بورے والا، بابا مسکین علی شاہ آل پاکستان اوپن فلڈ لائٹ کبڈی میلہ، جیہدا اج دوسرا دیہاڑا آ، اور اسیں ساریاں ویراں دا دلوں ویلکم کردے آں۔ اج اک 70 کلو بھار the final آ تے اک آل پاکستان اوپن کبڈی میچ بہت تکڑا ہون جا رہیا ویریو۔ جنے ویر آئے نیں، جنے بھرا آئے نیں، چوہدری شاہد محمود جی کراچی والے اور استاد ججی گجر جی، حاجی جماعت علی گجر اور جناب حاجی نواز بھٹی، استاد عابد گجر جی، حاجی ماجد گجر، بئی عمران گجر، ایلیٹ فورس والے، ساری کمیٹی ولوں ساریاں ویراں دا اسیں دلوں thank you کردے آں۔ اور ساڈا ساتھ دین گے انٹرنیشنل کبڈی کمنٹیٹر ساڈے استاد جی، استاد جس پارس جی، اوہ وی تشریف لے کے آئے نیں۔ اسیں اوہناں دا وی دلوں thank you کردے آں۔ دو تکڑیاں ٹیماں نیں، تکڑا نظارہ آ، تکڑے بھنگڑے پین جا رہے ویریو۔ Hello, hello, hello. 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 بھا جی، جے پہلے چلیا سی نا استاد جی، زندہ باد۔ کاشی اکو ساؤنڈ۔ لو جی، قابل عزت، قابل احترام، عزت مآب جناب محترم بھائی ساڈے استاد محترم، انٹرنیشنل کبڈی بلارے، لائل پور فیصل آباد دی دھرتی، ملک پور واپڈا کالونی دے رہن والے، پاکستان واپڈا ولوں کردے گئے وڈی کمنٹری استاد رانے صداقت دے استاد محترم، استاد منے ٹیلر دے رہے، استاد محترم، استاد اعجاز پارس صاحب جی، اینڈ موسٹ welcome استاد جی۔ چیچے طور تے ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڑے متھے۔ اج خواب پورے ہونے آ کہ خواب پورے کرنے زندگی ادھوری دے، مل اسیں موڑنے ماپیاں دی چوری دے۔ آ گڈی چھڈاں گے امبراں تے چاڑھ کے۔ اج استاد جی رکھ دیاں گے، استاد محترم رکھ دین گے کئیاں دے کلیجے ٹھار کے۔ استاد محترم، ادھر پئی ہوئی ریڈ، استاداں دے استاد، ماں بولی پنجابی بلارے، انٹرنیشنل بلارے، چودھری خورشید عالم سندھو، سانجھا پنجاب کبڈی کلب، اوہناں دے چہیتے چودھری اکرم وڑائچ صاحب، نیٹو کنگ، سکھا مان، جیک سدھو، لکی کرالی۔ استاداں نوں بئی دھنواد۔ بئی نمبر کہندے ریڈر دا۔ لے بئی مرزے، بول لا میچ، فیر میں استاد نوں مل آواں۔ جی ادھرلے پاسے کبڈی ایس ٹائم بالکل چھوٹے کلب کھیڈدے ہوئے اے۔ سو کاشی ساؤنڈ، ایکو ساؤنڈ، بڑی مہربانی۔ ساڈے بھائی عظیم گجر صاحب، باؤ گجر صاحب، سمیع اللہ گجر صاحب، بہت شکریہ جناب، زندہ باد۔ شانی گجر صاحب، حاجی دانش گجر صاحب، بڑی مہربانی جناب، محبتاں پیار نال ساڈے بھائی۔ لو ادھرلے پاسے دان ایس ٹائم نادر سپرا دی کبڈی ہے، کبڈی نادر سپرا دی۔ ویکھنا پینا کی بندا ہے۔ بلے بلے نی کبڈیے، تے شابا شابا نی کبڈیے، تے جگ اتے رہن نی چڑھائیاں تیریاں۔ لو ادھرلے پاسے لگیا تگڑا جاپھی اور 142 دی دھرتی بلے بلے کراؤن واسطے عین کردا ہویا وادھا۔ چل وی سوہنیا کبڈی، سعد بھٹی، منڈا بھٹیاں دا اک فیصل بھٹی، آہ منڈا سعد بھٹی دی کبڈی ہے۔ ایس ٹائم زین گجر دا چہیتا کبڈی پاؤن واسطے اگے ودھدا ہویا ہے۔ استاد ججی گجر جی، عین سرا ہوندا ہویا ہے، بلے بلے ہوندی ہوئی ہے۔ ساڈے جماعت علی گجر صاحب زندہ باد اور عمران ایلیٹ فورس والے زندہ باد جی، اور ایس ٹائم عابد گجر ایلیٹ فورس والے زندہ باد۔ بھا جی ٹیماں کٹھا کر کے آ جاؤ۔ ادھر ساڈے بھائی مجید جی زندہ باد، ویشل پینڈل لو you truck بھر کے زندہ باد۔ استاد راجہ مقصود ساگر جی، بہت شکریہ، زندہ باد جی۔ بھائی مچھو 42 والا سٹیج دی پچھلی سائیڈ تے چل جائے۔ چل بئی سوہنیا، پا کبڈی ببر شیرا، راجپوتاں دا منڈا، ایس ٹائم چھوٹا دلہ کبڈی پاؤن واسطے اگے ودھدا ہویا۔ اک وڈا ویر، اک چھوٹا ویر، دونے ریڈر کہندے ٹاپ دے اے، تہاڈے اپنے ہی پنڈ دا ہے۔ اگر کبڈی چنگی لگے، اک واری زوردار تاڑی مارو پنجابیو۔ لو ادھرلے پاسے کبڈی فیر میدان دے وچ استاد ججی گجر جی، تیرا اک ایس ٹائم چہیتا انوار گجر لائیو دیکھ رہیا، پردیساں چ بیٹھا، بلے بلے کرائی جا رہیا۔ بھائی بڑا ماحول سوہنا بنیا، بڑی عوام ٹک کے بیٹھی ہے۔ جے تہاڈے اگے ریکویسٹ ایہی ہے، جداں ہن بیٹھے آ، ایداں بیٹھے رہنا۔ آہ چھوٹا میں جیہڑا سپ پھس گیا، آہ وے کہندے ایس ٹائم سپ ساؤن بھادوں والا پھس گیا۔ ایس ٹائم بلے بلے کرائی جا رہیا منڈا، دو نمبر توں ودھ کے ٹرائی کیتی ہوئی ہے، چکے جام اور بالکل سوئی کردی ہوئی ٹک ٹک۔ استاد یاسر دا اشارہ دسدا ہے، پوائنٹ ایس ٹائم آف لین دے کھاتے جڑیا ہے۔ بہت شکریہ جناب، ساڈے علاقے دے منے پرمنے سٹیج دی زینت بنے ہوئے جنے وی ویر، کلے کلے بائی the شکریہ۔ ساڈے پروہنے، ساڈے بزرگ بیٹھے ہوئے، حاجی ماجد گجر صاحب، بڑی مہربانی، شکریہ۔ عمران ایلیٹ فورس والے ساڈے بھرا حاجی جماعت علی صاحب اور سونی بھائی، کیا حال ہے جناب، ساڈے ویر بھرا، کیا بات ہے۔ ادھرلے پاسے جپھا ایس ٹائم ٹاپ the جپھا۔ اور حاجی عطا ساڈے ویر لائیو دیکھ رہے اے اور انوار گجر بھرا اور اوہدے نال نال شیبی بھرا ایس ٹائم لائیو جڑے ہوئے اے۔ کبڈی۔ حسنین ویرے سٹیج تے آ، حسنین، حسنین سٹیج تے آ۔ اودھرلے پاسے ایس ٹائم بلے بلے، آہ منڈا کہندے لگیا ہویا ایس ٹائم تکڑا، تکڑا لگیا، 2 نمبر توں جپھا لاؤن دی ٹرائی کردا ہویا۔ بھا جی وڈے کلب مہربانی کرو، وڈے کلب 70 کلو بھار تے جیہڑے فائنل میچ واسطے مہربانی، دو کلب مہربانی کرو۔ زندہ باد منا ٹیلر ساڈے بائی، لو you, زندہ باد۔ اور کاشی ایکو ساؤنڈ، بڑی مہربانی، زندہ باد جی۔ چل وی ببر شیرا بول کھاں دھاوا، کنی والے نوں ماریا ٹچ۔ آہ ٹکر دیکھن جوگ اے، آہ ٹکر دھس دے گیا منڈا کدے، ہندیاں دے وچوں کھچ کے لجان والی گل کیتی۔ لے جی کہندا کھچ، کھچ، کھچ ماسی دیا پتا کھچ، تیرا اج پے گیا ڈاڈھیاں دے نال تکڑا مقابلہ۔ نمبر ریڈر دا استاد مقصود ساگر دی وسل نے دسیا، نمبر ریڈر دے کھاتے، استاداں دے استاد اج، اج چسا اج۔ چل وی ببر شیرا بول کھاں دھاوا، چار جاپھی تیاری وچ اے، کون بلے بلے کروا رہیا۔ لے وی کنی والیا چل، کہندا 48 والیا ایڈی کیہڑی گل، ساڈے کولے ہر مسئلے دا حل۔ ایہدی اٹھدی آ منگ کونے کونے توں۔ استاد جی دنیا توں انج ڈردی جیویں ڈردی یار کرونے توں، دنیا توں انج ڈردی۔ چل وی ببر شیرا بول کھاں دھاوا، چھاٹ مایا شریر آ، کنی والے نال ہو گئی ٹکر۔ آہ ٹکر، آہ ٹکر، آہ چلدا چکر، بھجدیاں کھچاں، ٹورنٹو کپ والے جوڑ تے۔ آہ ویکھ کہندا بلیے آ گئے اگلے موڑ تے۔ نمبر ریڈر دا حاجی ماجد گجر صاحب، حاجی جماعت علی گجر صاحب، اوہناں دے نال نال چوہدری عمران ایلیٹ فورس والے، اج سر کڈھویں پروموٹر استاد ججی گجر، مہان کبڈی کوچ، چیچے طور تے استاد عباس بلا گجر سعودی والا۔ ایہہ پھٹ گئی جاپھی، حوصلہ کر کے، موہرے کھڑ کے، بھوتڑیا ساہن سنگاں توں پھڑ کے، کسے کسے نوں ول آؤندا اے ٹھبی لا کے ڈگن دا۔ ساڈے بھائی لو جی افتخار سونی صاحب، ویدو گجر بھائی لائیو جڑیا ہویا، علی گجر ساڈا بھرا لائیو جڑیا ہویا، وسیم گجر لائیو جڑیا ہویا، اویس جدے والا۔ اودھرلے پاسے گلاں فیر۔ اودھرلے پاسے کبڈی فیر میدان دے وچ۔ ایس ٹائم ساڈے عباس بلا گجر ایس ٹائم لائیو جڑے ہوئے آ۔ حسنین بھائی سٹیج تے ساڈے یار مظہر فرید گجر صاحب، بہت شکریہ جناب، زندہ باد۔ ایس ٹائم اوہ وی آئے ہوئے ساڈے سٹیج، ایس ٹائم بڑی مہربانی اوہناں لو ساڈے واسطے 500 پہنچیا۔ لو ادھرلے پاسے کبڈی، چھوٹا دلہ کہندے آ منڈا، ایس ٹائم 7 فٹ ایس ٹائم گبھرو دا قد اے، ایس ٹائم چھاٹ ماریا شریر اے، بلے بلے کردا اے کہ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، تے جگ اتے رہن نی چڑھائیاں تیریاں، رب اگے ہن دعاواں میریاں۔ اور ایس ٹائم تگڑا مقابلہ چلدا ہویا اے۔ اور زندہ باد جی، ایس ٹائم کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو۔ پارس کدے زندگی چ دھکا نئیں جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ زندہ باد۔ مچھو بھائی سٹیج تے آ جا ویرے جی، چل وی۔ لے وی مرزا بھرا، ساڈے استاد محترم بھائی، استاد اعجاز پارس انٹرنیشنل، ماں بولی دے بلارے، پنجابی نوں پیار کرن والے استاد جی، کہ راہ سی جیہڑے چھڈدے، ہن پیڑاں نپن لگ گئے نیں، سر پھریاں دے وچ اج کل دسن لگ گئے نیں، توں توں آکھن لگ گئے۔ استاد جی جیہڑے جی جی کہندے سی، ہن یاریاں پرکھن لگ گئے۔ جیہڑے نام نئیں لیندے سی، دو اکھراں دے پنڈ موم دے، ناں نوں لے لے کے مینوں نویں شلارو چھیڑدے۔ پارس کہہ کہہ کے لاہنا مگروں اوکھا ہو گیا پیا اے جوکاں نوں۔ تیری چپ نے 48 والیا بولن لاتا لوکاں نوں، تیری چپ نے چندریا بولن لاتا لوکاں نوں۔ استاداں دے استاد، ماں بولی دے مہان بلارے، انٹرنیشنل کبڈی بلارے، استاد اعجاز پارس جی۔ پئی ہوئی ریڈ، چار جپھی تیاری وچ اے، کون بلے بلے۔ او ٹچ ڈبل، استاد جی ٹچ ڈبل، آویں ساڈے نال، جاویں کسے ہور نال، بلے او چلاک سجنا۔ ایہہ کہندے گلاں ٹکا کے ٹکانے۔ چل وی ببر شیرا بول کھاں دھاوا، چار جپھی تیاری وچ اے، کون بلے بلے، کون بلے بلے کرواؤ گا؟ چار نیں، چاروں تیار بر تیار نیں۔ ایہہ گلاں لگیاں پیاں ٹکانے۔ کٹھ وڈا، کھیڈ کبڈی دا، بابا مسکین شاہ دا میلہ۔ ایہہ کہندے وڈے کلب وی اج انشاءاللہ۔ لے وی 72 کلو بھار دیاں ٹیماں، برائے مہربانی۔ برائے مہربانی 72 کلو بھار دیاں ٹیماں بھائی گٹاں کرو۔ چل وی ببر شیرا، بول کھا دھاوا۔ کنی والے نال ہوئی آ ٹکر، ٹکر دیکھن جوگ آ۔ آہ ٹکر پا تا شکنجہ، اودھرلے پاسے لا تا روپڑی لاک۔ 30 سیکنڈاں دا سماں، استاد راشد یاسر گجر دا اشارہ، نمبر جاپ لین دے کھاتے، نمبر جاپھی دا کہ اچا لما گبھرو۔ حسنین چوہان بئی سٹیج تے آ، حسنین چوہان بئی سٹیج تے۔ چل وی ببر شیرا، بول کھا دھاوا۔ چل ببر شیرا، کہ اڑو اڑی پیندے جدوں پیچ سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 21 دے 31 موڑ دا، راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا فراٹا جیویں نیلے بوہڑ دا۔ چوہدری عابد گجر، پنجاب پولیس، جی آیاں نوں، موسٹ welcome, شکریہ، مہربانی۔ چیچے طور تے حافظ عطا گجر صاحب، استاد اسد رضا گجر صاحب، استاد ججی گجر صاحب، شکریہ، مہربانی۔ ایدھرلے پاسے اڑ گیا کنڈا، لا تا روپڑی بندہ، ایہہ روپڑی جندرا، ٹکر لک ٹٹ جو چری دا ٹانڈا، بہتا نہ مروڑ ظالما۔ فائنل میچ دیاں ٹیماں جیہڑیاں نیں اوہ ریڈی شیڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جان۔ 70 کلو بھار والیاں ٹیماں تیار ہو کے گراؤنڈ تے آ جاؤ۔ کجھ سمیں تک بھئی انٹرنیشنل سپر سٹار کبڈی کھڈاری بلال محسن ڈھلوں اپنے گراؤنڈ دا شنگار ہووے گا۔ عبیداللہ راجپوت، استاد شہباز بندیشہ جی اوہناں دا شیر شاگرد بھئی عبیداللہ راجپوت وی آ رہیا اے اور بلال محسن ڈھلوں، ہیرا بٹ، شوکت سپاں والا، پاکستان دے سپر سٹار کھڈاری اج کھیڈ گراؤنڈ دا شنگار ہون گے۔ اور استاد اصغر اچھو جی، فضل حق گجر جی، ساڈے international brand referee, A to Z panel جیہڑا بہت گھینٹ آ، اسیں بہت بہت thank you کردے آں۔ استاد اصغر جی اور فضل حق گجر صاحب انٹرنیشنل ریفری وی ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار بنے نیں۔ فائنل میچ دیاں ٹیماں گراؤنڈ تے آ جان۔ حاجی ماجد گجر جی، اوہناں ولوں چوہدری اطہر سلمان گجر صاحب، ماسٹر عبدالرحمن گجر، چوہدری عبدالخالق گجر صاحب، بہت بہت شکریہ، جی آیاں نوں آکھدے آں۔ حاجی افتخار سوہنی گجر صاحب، بہت بہت ویلکم حاجی افتخار سوہنی گجر صاحب۔ حاجی فرخ نوید سیال جی، 144 والے حاجی فرخ نوید سیال صاحب۔ استاد عابد گجر جی، پنجاب پولیس والے، 2000 روپیہ اوہناں ولوں ساڈے لئی پہنچیا آ، بہت شکریہ۔ استاد عابد گجر، پنجاب پولیس والے، 2000 روپیے دے مان نیں اوہناں ولوں۔ فائنل میچ دیاں ٹیماں پلیز ریڈی شیڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جان۔ حاجی ماجد گجر صاحب ایس سمیں ساڈے سٹیج دا شنگار نیں۔ چوہدری اطہر سلمان گجر صاحب ساڈے سٹیج دا شنگار بنے ہوئے۔ اوہناں دے آؤن دی خوشی وچ حاجی ماجد گجر جی، اوہناں ولوں 5000 روپیہ ساڈے لئی پہنچیا آ۔ حاجی ماجد گجر جی، اوہناں ولوں 5000 روپیے دے مان دے، چوہدری اطہر سلمان گجر جی، اوہناں دے آؤن دی خوشی وچ ماسٹر عبدالرحمن گجر صاحب اور چوہدری عبدالخالق گجر صاحب۔ چوہدری عبدالخالق گجر جی، ساریاں پگاں دا اسیں ویلکم کردے آں۔ افتخار سوہنی گجر صاحب، افضال سیال، حاجی فرخ نوید سیال، عمران گجر، ایلیٹ فورس، ساڈے ویر، ساڈے بھرا آئے نیں، اسیں بہت بہت ویلکم کردے آں۔ سپورٹس نواں لاہور والے، کبڈی دا عشق والے، کبڈی جان پنجابیاں دی، کبڈی پلس اور ساڈے ویر اپنا پنجاب کبڈی پیج والے، ساریاں بھراواں دا وی، پیجاں والے ویراں دا وی دلوں thank you کردے آں۔ لے وی مرزیا، مائیک چک لے، سرے دی ریڈ پے گئی۔ اودھرلے پاسے کبڈی فیر میدان دے وچ اے۔ ایس ٹائم دوسر کبڈی پاؤندا اے منڈا اودھرلے پاسے، اینڈ فیر کنڈا پھس گیا۔ کبڈی ایس ٹائم بالکل 65 کلو بھار تے جیہڑے منڈے کھیڈ رہے آ، بلے بلے کرائی جا رہے آ بئی۔ اک تھوڑی جیہی گھٹائیں ایہدی ویرے، اکو گھٹائیں جی۔ اودھر پاسے فیر سپ دی کبڈی اے۔ ساڈے بھائی حاجی نوید گجر صاحب، بہت شکریہ جناب۔ استاد سرگام گجر صاحب اور تصدق گجر صاحب، کپتان زبیر گجر صاحب، بڑی مہربانی، شکریہ اللہ۔ ایدھرلے پاسے بلے بلے ہوندی ہوئی اے۔ وج گیا للکارا، نمبر اوہی لے کے جاؤ جیہڑا ہوؤ جان چ بھارا۔ بالکل تگڑا سیٹ جڑیا ہویا اے بھا جی فائنل واسطے۔ ایس ٹائم 70 کلو بھار تے تجمل سپرا جی، مہر حاجی تجمل سپرا صاحب، مہربانی کرو، ٹیم گراؤنڈ وچ آؤ۔ استاد جی، جی مہربانی کر کے ٹیم گراؤنڈ وچ آؤ۔ اور ساڈے ایس ٹائم جنے وی ویر لائیو جڑے ہوئے پردیساں چ بیٹھے، زندہ باد حاجی اویس گجر صاحب، حاجی عمران گجر، حاجی وقار گجر صاحب، حاجی عمران ریاض صاحب، بڑی مہربانی۔ حاجی اویس گجر صاحب اور حاجی عمران گجر صاحب اور اوہدے نال انوار گجر، ساڈا ویر پردیساں چ بہہ کے لائیو دیکھ رہیا اے۔ استاد جی گجر دا چہیتا لائیو دیکھ رہیا، اوہناں ولوں ساڈے واسطے 5000 پجیا۔ بہت شکریہ جناب، زندہ باد، بڑی مہربانی، شکریہ جناب، اللہ پاک سلامت رکھے۔ چل وی چھوٹیا دلیا، پا کبڈی ببر شیرا، راجپوتاں دا کہندا چہیتا۔ کبڈی پاؤن واسطے لے وی سیٹ آ گیا ایدھر شاہ بہلول کبڈی کلب۔ سب توں اگے آ گیا حسن سپرا، اس توں پچھے آ گیا سعید گھوڑا، اس توں پچھے آ گیا نوید جٹ دھوڑا پٹ، اس توں پچھے ہنی گجر، اس توں پچھے کہندے ایس ٹائم تکڑا سیٹ جڑ کے آیا ساڈا بھائی۔ اک واری تاڑی مارو پنجابیو یار۔ اللہ پاک ہتھ سلامت رکھے سارے بھائیاں دے، اللہ پاک چڑھدی کلا چ رکھے ساڈے سارے بھراواں نوں، زندہ باد۔ اور میں ویکھ رہیا کافی بندے دوروں دوروں تشریف لیائے آ۔ بہت شکریہ جناب، کلے کلے بھرا دا شکریہ۔ اور ٹیم بھا جی، استاد جی گجر جی، مہربانی کرو، ٹیم گراؤنڈے پہنچاؤ، ویلے دا ناس نہ کرو۔ اور بڑی مہربانی۔ اور ایدھرلے پاسے کبڈی فیر میدان دے وچ پولے پولے پب دھردا اے کہ امب پھلاں دا موہری گنیا تے سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا، سوہنی لگدی کھیڈ کبڈی، سوہنا جگ دا میلا۔ ایہہ پارس جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا، پارس جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ ساڈے کبڈی دے انمولے ہیرے سٹیج دی زینت بنے ہوئے، بہت شکریہ جناب، بڑی مہربانی۔ اور 140 والی دی ریکویسٹ کردے آں بھائی، مہربانی کرو کہ اج وی جی کردا اے کہ پنڈاں وچ جاواں، ٹوبھے وچ وڑ کے مجھیاں نہواواں تے لے پٹھے وی لیاواں تے مٹیاں چ کھیلنا کبڈی والا کھیڈ۔ پنڈاں والی زندگی دا کیہدے نال میل، پنڈاں والی زندگی دا کیہدے نال میل۔ ساڈے نواں لاہور زندہ باد، بہت اچھا پیج اے۔ اور اوہدے نال نال جناب ساڈا بھائی عبدالرحمن صاحب، ایس ٹائم کبڈی دا عشق، جیہدا کہ 7 لکھ جیہڑے سبسکرائب مکمل ہوئے بھرا دے، اسیں مبارکباد پیش کردے بھرا نوں۔ اللہ پاک چڑھدی کلا چ رکھے۔ کہ جد وی کجھ وی کول نہیں ہوندا، بھائی عبدالرحمن صاحب، کہ جد وی کجھ وی کول نہیں ہوندا، ہتھ دے وچ کشکول نہیں ہوندا، لکھاں ٹھیڈے کھانے پیندے، وٹا ایویں گول نہیں ہوندا، لکھاں ٹھیڈے کھانے پیندے، وٹا ایویں گول نہیں ہوندا۔ اور کبڈی دا عشق ساڈا بھائی، ایس ٹائم کبڈی جان پنجابیاں دی، ساڈا را ایس ٹائم اے مرزا وقاص صاحب اور را ندیم صاحب، ایس ٹائم کبڈی پلس والا اپنا پنجاب، ساڈا ویرا، ساڈا انمولا شیر شکیل بھرا، ایہہ پیجاں والے آ، بہت محنت کردے، اللہ چڑھدی کلا چ رکھے، زندہ باد جی۔ لے بھائی طاہر، بہت بہت thank you کردے اسیں۔ اج ماشاءاللہ سانوں اوہ مقام ملنے آ، ساڈے استاد محترم سٹیج تے بیٹھے حاجی ماجد گجر دے نال چوہدری عمران گجر ایلیٹ فورس۔ لؤ جی استاد جی، استاد محترم، ساڈے استاد محترم استاد جی، کہ بکا بھر بھر ونڈدے دیکھے ہوراں نوں۔ بھائی طاہر جی، بھائی عمران، بھائی وقاص جی، کہ بکا بھر بھر ونڈدے دیکھے ہوراں نوں، سماں بدلے لین چ کھڑدے ویکھے نیں۔ اوہ مالک دے کیہڑا جانے رنگاں نوں، جیوندے ڈبے، ڈبے تردے ویکھے نیں۔ لوکی کہندے وہم دا علاج کوئی نہیں، چونکاں دے وچ کھوپے دھردے ویکھے نیں۔ وقت بدلدا نہیں کسے توں پچھ کے، استاد جی، وڈے وڈے جیتو ہردے ویکھے نیں۔ پارس مان کریں نہ فوکی شہرت دا، اسیں دل دے ڈاکٹر، دل دے دورے نال مردے ویکھے نیں۔ اسیں دل دے ڈاکٹر، دل دے دورے نال مردے ویکھے نیں۔ استاد محترم، قابل عزت، قابل احترام، ماں بولی پنجابیاں دے مہان بلارے، انٹرنیشنل کبڈی بلارے، ملک پور واپڈا کالونی چ رہائش، پاکستان واپڈا ولوں کردے نمائندگی کمنٹری دی۔ استاد جی، کہ پیکٹاں والا آٹا کھاندے بھل گئے لوکی چھجاں نوں، ٹیکے لا کے چوندے ویکھے اج کل لوکی مجھاں نوں۔ تاہیوں تاں چھیتی چٹے آ جاندے جد چھوٹیاں ایجاں تے، اوہ کتھوں بنن گے نلوئے جیہڑے پلدے آ لیزاں تے، اوہ کتھوں بنن گے نلوئے جیہڑے پلدے آ لیزاں تے۔ بھائی ولید مچھو، بھائی 18 والا سٹیج the back side تے آ بھائی۔ شکریہ، مہربانی۔ ولید مچھو بئی، استاد ججی گجر بلا رہیا، thank you. لے بئی مرزا جی، بئی طاہر، کہ چندریا توں بدل گیا، کہ چندریا توں بدل گیا، پہلے والیاں گلاں نہ رہیاں۔ تن مندیاں، تن چھلے، دو گانیاں آہ پئیاں۔ توں پرسا کڑکولے رکھ، اسیں پریتاں توڑتیاں۔ توں گن گن چک لا یارا وے، اسیں اٹھوں چیزاں موڑتیاں۔ توں گن گن چک لا یارا وے، اسیں اٹھوں چیزاں موڑتیاں۔ اے گلاں ٹکانے آ، رات دی تاریکی وچ اوئے اکٹھ وڈا، کہندے کمال ہونا اے۔ استاد جی، اج اے نا کہندے گلاں ٹکانے، گلاں ٹکانے لگ جانیاں۔ استاد محترم آئے، ماشاءاللہ، وڈے میچ دی وڈی کمنٹری ہونی اے۔ گلاں ایہہ کہندے سرے دیاں ہونیاں۔ استاد جی، کہ باپو وی کروگا مان پت تے، دل چندرے نوں چین آؤگا۔ ہجے پیر رکھیا اے پہلا پوڑی تے، ہولی ہولی متراں the time آؤگا، ہولی ہولی متراں the time آؤگا۔ حاجی ماجد گجر، 5000 روپے دے سنجوگ، چوہدری عمران ایلیٹ فورس، چوہدری عمران جٹ 201۔ لے بئی ٹیم وچ گراؤنڈ دے، استاد ججی گجر سب توں اگے کہندے آ گیا۔ حاجی جماعت علی گجر دا لخت جگر، زین گجر، علی گجر، عمر راجپوت، نومی سیال، طاہر گجر تے زاہد گجر، ابرار گجر، شیپی آ گیا ویر، نال قمر گجر۔ اوئے سیٹ کاہدا آ گیا؟ اوئے لیندے پنجاب والیو، تاڑیاں مار کے دسو کھاں اک واری یار۔ اے گلاں ٹکانے لا دیو میرے مترو۔ ہیلو۔ لے بئی پنجابیو، ایس ٹائم ٹیماں دونے گراؤنڈ دے وچ آ گئیاں اور کاشی ایکو ساؤنڈ ڈلن بنگلے دی دھرتی دا اک وڈا نام۔ بہت شکریہ جناب استاد محترم، اچھے ساؤنڈ چلا رہیا بھائی۔ کل وی بڑا ماحول بنایا، اج وی بلے بلے کرائی اے۔ اج پیجاں دے انٹرنیشنل ساڈے جیہڑے پیج آئے ہوئے آ، جناب عبدالرحمن بھائی، ساڈا مرزا وقاص صاحب اور نال نال جناب نواں لاہور والے اور ساڈے بھرا جیہڑے ساڈے نوں چکن واسطے بھائی پوری سپورٹ کردے، راؤ ندیم بھرا، بڑی مہربانی بھرا تہاڈے پیار محبت دا اور اپنا پنجاب والے دا بہت شکریہ۔ اور ساڈے ویر عمران جٹ بھائی، 201 والی دھرتی زندہ باد، بہت شکریہ جناب۔ اوہ وی ساڈے تشریف لیائے، کالی بھرا ساڈا ویر اور نال شیری گجر صاحب، اوہ وی تشریف لیائے، ساڈے علاقے دی جان شان، کلے کلے بھرا دا شکریہ۔ رانا اسلم کوکو صاحب، اوہ وی تشریف لیائے، بڑی مہربانی، زندہ باد جی۔ اور بڑی مہربانی ساڈے ویر جناب عمران گجر صاحب، ساڈا ویر عمران جٹ 201 والا، عابد صاحب دی طرفوں اسیں ویلکم کردے آں، ست بسم اللہ، جی آیاں نوں، زندہ باد، دل دیاں 100 فٹ ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور بھا جی میچ شروع کراؤ۔ چا کے نہیں او دھی ویاہی دی تے بڈھے ہو جان ماپے، چا کے نہیں او دھی ویاہی دی تے بڈھے ہو جان ماپے، نہیں او گھروں کڈھی دے، ورت ورت کے سجن سنداں وانگوں نہیں او چھڈی دے۔ اور ادھرلے پاسے ہنی گجر اے، برانڈ بائی آیا ہویا اے، گوری۔ ہولے، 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 ہاں ٹیسٹ، ہولے۔ بھا جی میچ شروع کراؤ۔ ہاں ٹیسٹ، ہولے۔ جی جی، میچ شروع کراؤ، مہربانی۔ ساڈے اج دے وڈے ہولے، ہاں ٹیسٹ، ہولے۔ پانی پرووائیڈ کرو، مہربانی آ۔ ساڈے بھائی یار نمکو والے وی پھردے آ، آہ جوس والے وی پھردے بھائی، ایہناں دی حوصلہ افزائی وی کریا کرو، کوئی گل، لے لیا کرو چیز مل کو، مہربانی اے۔ ایہہ بھائی ایڈی دوروں سفر کر کے آؤندے۔ ٹھیک ٹھیک۔ بھا جی کوئی بندہ، ماشاءاللہ بہت سوہنا ماحول بھائی عابد، کوئی بندہ گراؤنڈ چ ہے نہیں تے اللہ پاک سلامت رکھے، ہدایت ہی دتی رہوے، کوئی بندہ وچ نہ آوے، مہربانی کرنی اے۔ ٹھیک ٹھیک ہو گیا، کوئی بندہ وچ گراؤنڈ چ نہ آوے۔ جی بھا جی، بالکل گراؤنڈ دے باہر باہر جیہڑا مرضی بندہ آوے، چاہے اوہ سارے ساڈے قابل عزت، قابل احترام اے، صرف ریفریاں توں تے بھائی دو کوچاں توں، اس توں علاوہ کوئی بندہ نہ آوے۔ جی ٹھیک، بہت شکریہ۔ کہ نکھڑے رنگ گلاباں ورگے، کوئی نہیں پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں نواباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں نواباں ورگے۔ کہ خواب پورے کرنے آ زندگی ادھوری دے، خواب پورے کرنے آ زندگی ادھوری دے، آ مل اسیں موڑنے آ ماپیاں دی چوری دے، تے دساں گے گڈی امبریاں تے چاڑھ کے، رکھ دیاں گے کئیاں دے کلیجے اسیں ساڑ کے، رکھ دیاں گے کئیاں دے کلیجے اسیں ساڑ کے۔ کہ سانوں فخر اے دوستاں تے، تائیوں ہون یاری دے چرچے، راجے کھیلے سونہہ رب دی، چنگے یار نہیں جاندے پرکھے۔ ساڈے حافظ فرحان دا، ایس ٹائم ولید مچھو گراؤنڈ دے وچ۔ بھا جی جیہڑے، ٹھیک، ٹھیک۔ برائے مہربانی بھائی سٹیج کلیئر کر دیو بھائی۔ جیہڑے بچے بیٹھے سٹیج تے، اوہ سٹیج توں اٹھ کے بھائی، ساڈے مہمان بہہ رہے۔ بھا جی گراؤنڈ کلیئر کرو، مہربانی کرو۔ جیہڑے وافر بندے نیں سٹیج تے، اوہ ویر بن کے سٹیج کلیئر کر دیو۔ سٹیج وافر بندے جیہڑے آ، اوہ کلیئر کر دیو، آپاں میچ شروع کرا لئیے۔ جی، میچ کیری آن بھائی۔ ہاں، ایس ٹائم فائنل میچ کہ سوہنیا چنا چک دے پھٹے، فائنل دیندا پیار دے چھٹے۔ اج دا تجمل سربراہ ایس ٹائم شاہ بہلول کبڈی کلب، ایس ٹائم اوہدے نال استاد ججی گجر کبڈی کلب زندہ باد میدان دے وچ آمنے سامنے۔ استاد پرویز جی، راجہ مقصود ساگر جی، مہربانی، میچ کیری آن کراؤ۔ اور ساڈے ویر ابوبکر گجر صاحب 142 ویلکم کردے جناب استاد محترم، گراؤنڈ آمد، خوش آمدید۔ اور ادھر ساڈے لائیو جڑے ہوئے اور ساڈے بھائی انیس ملکہ جی، ویلکم، اہلاً و سہلاً، مرحبا۔ 36 والے ساڈے برانڈ بھائی۔ لے بھئی پنجابیو، کبڈی شروع ہون لگی اے۔ ایس ٹائم دیکھنا پینا اے، بالکل تگڑا میچ شروع ہون لگا۔ ساڈے کبڈی دی جان شان، پت پنجاب دا اور کاکا گجر جی، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اج ساڈے ہیرے آئے ہوئے گراؤنڈ دے وچ۔ لے بھئی منیا، میچ شروع ہون لگا، اودھر ذرا غور کرنی اے۔ بھئی استاد کاکا گجر کہندے، استاد محترم استاد اعجاز پارس والا نے ناں رکھیا کاکا گجر پت پنجاب دا۔ آ گیا وچ گراؤنڈ دے پت پنجاب دا کاکا گجر، برانڈ کہندے کبڈی دا بئی لاڑا کہہ لئیے، کبڈی دی سیوا کہہ لئیے، کبڈی دا کہندے ایہہ ببر شیر سیوا کردا، بہت thank you کردے۔ اج کہندے گلاں کاشی اکو ساؤنڈ آؤندی آ، آواز پن پن کے آؤندا اے سواد جیویں ببو مان سن سن کے۔ ایہہ کہندے ببر شیر تیار بر تیار، بالکل چوٹی دے ملاں دی ہونی اے ٹکر۔ اپنے پنجاب تے کیمرے فوکس، سپورٹس نواں لاہور، کبڈی دا عشق، کبڈی جان پنجابیاں دی تے کبڈی پلس دے راہیں استاد کاکا گجر صاحب تیری thank you بھائی ایہناں بھراواں دا۔ ساڈے آفیشل ریفری بھائی فضل حق گجر صاحب فیصل آباد توں تشریف لے، انٹرنیشنل ریفری، ماں کھیڈ کبڈی دا اک اچا سچا ناں۔ ایدھر دو بھرا ایہہ گلاں لا دیندے ٹکانے لا، ریڈر کھنجدے رہندے آ۔ اج کہندے 140 پنڈ وچ رونقاں لگیاں ہوئیاں دھولاں دھانے، بلے بلے والا ماحول مرزے چھیڑ کہانے نوں۔ اور بھئی بہت اچھا ماحول بنیا ہویا اے۔ ساڈے جنے وی باہر ویر آئے ہوئے آ، کلے کلے بھرا دا شکریہ۔ رات دا پچھلا پہر اور بھائی اپنی نیند بھائی بے تاب کر کے سارے سارے ویر آئے ہوئے آ۔ میں ویکھ رہیا 170 توں وی کافی دوست اور اوہدے نال 164 دے وچوں اور 142 دے وچوں کافی منڈے آئے ہوئے آ، 144 چوں۔ کلے کلے بھائی دا شکریہ۔ اور ساڈے استاد غلام محمد چوہان صاحب، محمد اصغر چوہان صاحب اور وقار چوہان اے، ساجد محمود چوہان صاحب، 130 والے بھرا ساڈے ویلکم کردے جناب، ست بسم اللہ، جی آیاں نوں، بہت مہربانی۔ اور ڈی جے سویٹس والے ساڈا بھرا اسامہ دیول ویر، بڑی مہربانی بھئی، علاقے دا ایس ٹائم مشہور بھائی ساڈا ڈی جے سویٹس والا اسامہ دیول بھرا، اڈا ڈلن بنگلے دی دھرتی، بہت شکریہ جناب، بڑی مہربانی۔ استاد عبداللہ گجر صاحب چیچے طور تے بھائی، جی آیاں نوں، موسٹ welcome بھائی۔ استاد عبداللہ گجر، حاجی ماجد گجر، چوہدری عمران گجر بھائی، چوہدری عظیم فہد گجر فیصل آباد توں بھائی، نوید گجر ساڈا بھرا بھائی، اے ایس I بھائی پنجاب پولیس، پیر محل۔ حاجی کلیم فہد گجر صاحب، شکریہ، مہربانی۔ چیچے طور تے بھائی لائیو جڑے ہوئے، thank you کردے بھائی۔ سیٹ لا دتے جان، سیٹ لا دتے جان، برائے مہربانی۔ ایہہ گلاں، گلاں کہندے ٹکانے استاد جی کہ جیہدے نال وی کھے آ بھائی طاہر گجر۔ لو جی بھا جی، آپریٹر جی، وڈے بھائی، اودھروں اعلان آیا وا بھائی طاہر ولوں وی آواز جیہڑی اوہدے وچ نا تھوڑی آ رہی اے، اوہ دسیو ایہناں نوں۔ ایدھر، ایدھر، میرے والے دی۔ ٹھیک اے۔ جی بھائی، بہت چس آ رہی اے ایس ٹائم۔ حاجی ماجد جی، ساڈے بھائی، بہت شکریہ۔ ساڈا ایس ٹائم پنجابی بولیاں دا مہان امان علی کمنٹیٹر جناب، بڑی مہربانی، ویلکم کردے آں، ست بسم اللہ۔ سو سواگت اے بھائی دا، ٹک ٹاک the star وی اے اور بھائی بھرا اللہ پاک سلامت رکھے۔ لے پنجابیو، کبڈی جیہڑی اے، ایہہ شروع ہون لگی اے کہ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے، تے کتے جیہا نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ تے گھر مالک دا کدے چھڈدا نہیں۔ بڑی وار ترا کے ویکھیا اے، تے طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا۔ بڑیاں چوریاں پا کے ویکھیا اے، تے بنا مطلب توں کوئی نہیں یار بندا۔ بڑے یار بنا کے ویکھیا اے، بڑا یار بنا کے ویکھیا اے۔ بڑے یار بنا کے ویکھیا اے مرزے۔ ایہہ گلاں ٹکانے کہندے لگنیاں میرے مترو۔ سو سیٹ لا دتے جان، برائے مہربانی۔ پہلی ریڈ پاؤن واسطے منڈا تیار بر تیار۔ اور عابد گجر صاحب، بہت شکریہ جناب، لیڈ فورس زندہ باد۔ لے بھئی پنجابیو، میچ تے فوکس کرنا ہن، صرف میچ، کیونکہ فائنل میچ اے۔ کہ اور کہ سوہنیا چنا چک دے پھٹے، فائنل دیندا پیار دے چھٹے۔ لے اودھرلے پاسے کہ اوہدی فطرت قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے اوہدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ چل وی سوہنیا، کبڈی میدان دے وچ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرۂ حیدری۔ آ کبڈی پاؤن واسطے حاجی جماعت علی گجر دا چہیتا کہ سجنو نمبر میں لین چلیاں، ڈاڈھیاں دے نال کھہن چلیاں، متھا ٹیک کے سوہنے رب نوں اچے تھاں تے بہن چلیاں۔ پوائنٹ کہندے اس ٹائم ٹچ کیتا حاجی جماعت علی گجر دا چہیتا اور انک دا کردا وادھا۔ دوسرے پاسے کبڈی فیر اس ٹائم میدان دے وچ آ گیا حسن سپرا۔ منڈا کہندے تی امبل سپرا، پنڈ 162، 14 سپراں والی دھرتی۔ بلے بلے کراؤن واسطے اس ٹائم ویکھنا پینا اے۔ حسن سپرا دی کبڈی اے۔ اگے طاہر گجر، زاہد گجر، اگے کھڑوتا علی گجر، انوار دا گجر دا کہندے چھوٹا ویرا، اگے نومی سیال، لگ گیا زاہد گجر، زاہد گجر تے کہندے حسن سپرا، وڈی ٹکر اے۔ کبڈی، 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 کبڈی۔ اس ٹائم بلے بلے ہوندی ہوئی اے جی۔ ایدھر آ ویرے سٹیج تے، سٹیج تے آ، سٹیج تے حسن، سٹیج تے آ ویرے۔ چل بئی کبڈی پاؤن واسطے، اس ٹائم کبڈی پاؤن واسطے قمر گجر، قمر گجر دی کبڈی۔ اس ٹائم جہانیاں منڈی دے وچ کہندے بلے بلے کراؤن واسطے آ ہنی میچ کھیڈ گیا ساڈا ویرا جہانیاں منڈی 140 10R دے وچ اور دوسر کبڈی پا کے سرا کرا چھڈیا۔ استاد محبوب اس ٹائم رحمانی اور اس ٹائم اکرام گجر دا ویرا، زندہ باد جی۔ چل وی ببر شیرا بول کھاتا۔ ایدھر آ، ایدھر آ قمر، ایدھر آ ویرے۔ قمر گجر، ایدھر آ بئی۔ چودھری عابد پنجاب پولیس والے دے رہے ڈھیر سارا پیار۔ آ گیا نوید جٹ، چھوٹا مانا پیار نال آکھدے، اک مانا لدھیانے، پاکستان دا کہندے قومی ٹیم دا کپتان، اک مانا 47 والا، آ کہندے چھوٹا مانا نیدا جٹ، ماریا کہندے ہک وچ ٹچ، نمبر اپنی ٹیم دے کھاتے۔ چل وی ببر شیرا بول کھا دھاوا، چار جاپھی تیاری وچ اے، کون بلے بلے کرواؤ گا؟ متھ کے لگ گیا، ٹٹ کے لگ گیا کہ حوصلہ کر کے موہرے کھڑ کے، پوتریا ساہن سنگاں توں پھڑ کے، کسے کسے نوں ول آؤندا اے ٹھبی لا کے ڈگن دا۔ راجے کھیلے ارب پنجابی جو جگرا رکھدے کوڈی کھیڈن دا۔ ریڈر ایدھر آ بئی، ریڈر ایدھر آ، چودھری عابد گجر پنجاب پولیس والے کول۔ چل وی گھوڑیا بول کھا دھاوا، لے وی touch double, touch double, number reader دا، بول مرزے دے۔ اودھرلے پاسے کبڈی شانی ویر بھرا ساڈا آیا ہویا اے اور اوہدے نال جناب ساڈا ویر قمر گجر کہندے گگو دی دھرتی۔ چل وی حاجی جماعت علی گجر دا چہیتا۔ لے ویکھنا پینا، انوار گجر دیکھ رہیا تینوں، حاجی عطا دیکھ رہیا اے۔ لے ویکھنا پینا اگے وی بالکل چار اس ٹائم چوٹی دے ببر شیر اے۔ لے بلے، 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 بلے۔ تیرا اج پے گیا ڈاڈھیاں دے نال تکڑا مقابلہ، تیرا اج پے گیا ڈاڈھیاں دے نال تکڑا مقابلہ۔ پوائنٹ کہندے اس ٹائم ریڈر دے کھاتے۔ ایدھر آ ویرے، بھائی عابد کھڑوتا ساڈا ویر، کلے کلے اس ٹائم پلیئر دی حوصلہ افزائی کردا ہویا۔ لے کبڈی فیر میدان دے وچ اس ٹائم ویکھنا پینا، حسن سپرا دی کبڈی اے۔ اگے نومی سیال، طاہر گجر، طاہر گجر تے کہندے اس ٹائم حسن سپرا، پوائنٹ the کردا وادھا، زندہ باد جی۔ نمبر کہندے سپرا دا۔ چل وی منڈا گجراں دا، منڈا گجراں دا برانڈ، جدوں لیندا کوڈی وچ سٹینڈ، ریڈاں پاؤندا گھینٹ گھینٹ، ایہدا ایتھے امریکہ دا، ایتھے انگلینڈ۔ چار جاپھی تیاری چ، فوجی سیال، لیکن کنی والا گوری مزیل، لگدا کھچ کے کرُوگا لاگے، او بلے بلے کروا گیا منڈا۔ یار سواد اے تے اک واری تاڑی مارنی قمر گجر۔ آ ہنی میچ کہندے جہانیاں توں کھیڈ کے فیر فلڈ لائٹ کھیڈ رہیا منڈا، اس ٹائم بلے بلے کرائی جا رہیا۔ چل وی نیتا جٹ کبڈی پا رہیا کہ دوواں پاسے ریڈر قمر ایدھر آ۔ ریڈاں کڈھی جاندے نیں، ہن کامیابی دے جھنڈے گڈی جاندے نیں، ہوئی جاندے نیں نمبر نوٹ کاپی دیاں صفحیاں تے۔ ریڈاں بھاویں لکھ پیندیاں، گل مکنی آ جپھیاں تے۔ آ وی نیتے جٹا، توں وی سٹیج دا ہار تے شنگار بن جا۔ ڈھیر سارے اپرالے، ایہہ گلاں کدے ٹکانے۔ چل وی ببر شیرا بول کھا دھاوا۔ چاروں تیار بر تیار نیں۔ آ کہندے بلے بلے کرواؤن نوں۔ ٹکر، ٹکر گوری دے نال، ٹکر گوری دے نال۔ پر کہندے آؤ جاندا باٹاں بھردا، ہوا نال گلاں کردا مرزے چھیڑ کہانی۔ ادھرلے پاسے سعید گھوڑا، تیری یاد میں دوڑے، اور سعید گھوڑے۔ چل وی سوہنیا کبڈی، ادھر آ ویرے، جیہڑا ریڈر بئی، ادھر آ ویرے ویس۔ چل وی سوہنیا کبڈی، سعید۔ ادھر سیف اللہ ویر ساڈا 70 والا آیا ہویا اے اور عامر گجر ویر آیا ہویا اے، سو فہد ویر وی آیا ہویا اے۔ لے ادھرلے پاسے دلہ لگیا فرحان دا، چہیتا لگیا حافظ فرحان 18 والا، 18 والا، 18 والا۔ بلے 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 بلے، بلے بلے، لالا لالا ہوئی پئی اے۔ اور پیر جیو شیرا، نئیں لبھنا لال گواچا تے مٹی نہ فرول جوگیا۔ اور فیر کبڈی کہندے ایس ٹائم حاجی جماعت علی گجر دا چہیتا کبڈی پاؤن واسطے اگے وادھا ہویا اے۔ اگے چار بالکل تیار بر تیار اے۔ آ گوری کھڑوتا اے علی گجر دا کہندے۔ اور بھائی بہت شکریہ شانی ویر، قمر گجر جی، ادھر ویکھنا پینا اے۔ ہنی لگیا ہویا اے، کیہڑا لگیا ایس ٹائم ٹاپ the? یافی، یافی تے کہندے گجر تے گجر۔ آؤ نمبر کہندے حاجی جماعت علی گجر تے پبر شیر دا۔ آخا زین گجرا ادھر، ساڈے چیف گیسٹ حاجی جماعت علی گجر تھوڑے سمیں توں بعد ساڈے سٹیج دا بن گئے ہار تے شنگار۔ کبڈی تے آ گیا سپرا، چکی کھچ لایا دھون دے نال۔ ایہہ لک ٹٹ جو چری دا ٹانڈا، بہتا نہ مروڑ گجرا۔ نمبر گجر دا، نمبر گجر دا۔ واہ گجرا، اے چڑھائیاں تیریاں۔ ادھر شانی بھرا ولوں، چوہدری عابد پنجاب پولیس والے ولوں ڈھیر سارا پیار کہندے دتا جا رہیا نقد راشی دے نال۔ چل وی کبڈی اتے آ گیا قمر گجر کہ پیراں وچ پھرتی آ، ماں دتی دلیریاں دی گڑتی آ۔ اج بلے بلے گوری مزیل گجر، جد لوہا کٹے لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگاریاں دا۔ راجے کھیلے مل نئیں پیندا، پھوکے للکاریاں دا۔ ٹکر، ٹکر، بھج، بھج ماسی دیا پتا بھج۔ آؤ نمبر قمر گجر دا، بول مرزے وے۔ ادھرلے پاسے فیر جٹ آ گیا کہ ہاڑ جیٹھ the what کی ہوندا اے، توں کی جانے جٹ کی ہوندا اے۔ جٹ کہندے کبڈی پاؤن واسطے، نوید جٹ دی کبڈی اے۔ چل وی نویدا جٹ کبڈی پا رہیا۔ منڈا جٹاں دا کہندے 59 پنڈ آ منڈے دا، 59 کہندے 58 توں اگلی سائیڈ تے، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال، متھ کے لگا اچا لما گبھرو، پر نویدا کہندے کتھے ٹھلیا جاندا۔ منے اک منٹ۔ بئی کمیٹی ولوں اعلان آ کہ جیہڑا اوپن میچ ہونا آ، وڈا میچ ہونا آ سٹاراں دا، جیہڑے ریڈر نے وی بام لائی ہوئی، اوہ پلیئر نئیں کھیڈن دینا۔ کمیٹی ولوں سختی نال اعلان آ وڈیاں ٹیماں لئی کہ وڈیاں ٹیماں دے جیہڑے دوناں ٹیماں دے ریڈر ہون گے، جیہڑے ریڈر توں وی بام ثابت ہو گئی، اوہ ریڈر کھیڈن نئیں دینا۔ ایہہ کمیٹی ولوں اعلان آ، مائنڈ نئیں کرنا پلیز۔ گبھرو جیہڑے نیں اوہ بام توں بغیر گراؤنڈ وچ آیو، کوئی وی پلیئر بام نہ لایو، جیہدے توں وی بام ثابت ہو گئی، اوہ پلیئر کمیٹی ولوں اعلان ہیگا کہ کھیڈن نئیں دینا ہیگا۔ جی بھائی، بہت اچھے۔ ادھرلے پاسے فیر کنڈا پھس گیا۔ ہائے، ایس ٹائم حافظ فرحان دا چہیتا پوائنٹ جوڑدا اے، بلے بلے کراؤندا اے، عین سرا کراؤندا ہویا۔ ایس ٹائم گجراں نے کہندے رات دا پچھلا پہر، اج دوسرا دن اے۔ بلے بلے کرا چھڈی ساڈے عمران گجر صاحب اور اوہدے نال عابد گجر صاحب زندہ باد، بلے بلے ہوئی پئی اے۔ حاجی ماجد جی، ادھرلے پاسے ویکھنا پینا، حاجی جماعت علی گجر، گجراں دے چہیتے۔ لے ادھرلے پاسے ایس ٹائم زین گجر دی کبڈی اے، حاجی جماعت علی گجر دا چہیتا۔ اور پچھلے میچ ٹورنامنٹ تے 1 ٹو 5 دے نال کہندے مان سمان کیتا اے۔ اور جنے کو گجر بیٹھے، اک واری تاڑی تاں مارو پنجابیو، پتہ لگے۔ تاڑیاں تے مار دیو زوردار آ۔ آہ منڈا کہندے استاد ججی گجر دا شاگرد آ، زین گجر۔ زین گجر۔ استاد رانا ماجد بھائی ٹوبے والا، اوہدے کول کہندے سکھیا لیندا۔ چل وی ببر شیرا بول۔ آ وی زین گجر، چوہدری عابد گجر پنجاب پولیس نے تیرے واسطے ڈھیر سارا پیار۔ آؤ جاندا ای کہندے باٹاں وڑدا۔ سپرا بھائی، ادھر آ توں وی، شہزادیا توں وی آ، چار قدم دوڑ دوری دے وچ۔ اج بلے بلے ہوئی پئی آ۔ چل وی قمر گجر کبڈی پا رہیا۔ چار جافی تیاری وچ آ۔ کون بلے بلے؟ اک کنی تے کھڑا ہنی، اک کنی تے کہندے گوری مزیل، لیکن متھ کے لگ گیا ہنی۔ آ ٹکر ہنی گجر، قمر گجر، ٹکر دیکھن جوگ اے۔ او وڈی ٹکر۔ ہائے ہائے ہائے، علی گجر دا چہیتا، لیکن ادھر محبوب رحمانی دا وی کہندے ایس ٹائم مان اے۔ آؤ بلے بلے کرائی جا رہیا اے۔ چل وی کبڈی فیر میدان دے وچ، جٹ دی کبڈی اے کہ جٹ روڈ نال لگدی زمین ورگا اے۔ منڈا کہندے کل وی بلے بلے کرائی اے، اج وی کہندے سرا۔ انوار گجر دا کہندے ویرا کھڑوتا اے کنی والا۔ لے 2 نمبر توں کیتا اے گجر نے ٹچ۔ جٹ تے گجر وڈی ٹکر اے، چنگیاڑے والی ٹکر اے۔ لے ویکھنا پینا اے پنجابیو، جپھا لگیا یا ریڈ پوے تے سواد آوے تاڑی دی آواز دا۔ آ پنجابیو زندہ باد کہ جتھے گئے پنجابی، لے گئے نال کبڈی نوں، جتھے گئے پنجابی، لے گئے نال کبڈی نوں۔ اودھرلے پاسے کبڈی فیر میدان دے وچ اے۔ ایس ٹائم ویکھنا پینا۔ ایدھر آ ویرے، ایدھر آ، ایدھر۔ ایہڑا منڈا ایس ٹائم ریڈ پا گیا۔ نوید ویرے ایدھر آ۔ ہر جاپھی، ہر ریڈر ایدھر بائی عابد کولوں انعام لوے۔ ویرے توں وی اویس ایدھر آ ویرے، اویس ایدھر آ۔ آپ اویس توں وی آ، اویس توں وی آ۔ اودھر کہندے نیتے جٹ دا پروموٹر حاجی شکیل کہندے سعودی والا بھائی، اوہ وی پج گیا اچیچے طور تے۔ حاجی شکیل صاحب، نوید جٹ دا پروموٹر کہندے خانیوال دی دھرتی کہندے ببر شیر پجیا ہویا۔ لے بئی بلے بلے، اودھر کہندے افتخار سونی ولوں۔ لو جی، افتخار سونی ولوں بئی، نومی سیال تن جپھے لاوے۔ افتخار سونی ولوں 3000 روپیہ میرے مترو۔ حاجی جماعت علی گجر ولوں ہر پلیئر انعام لوے بئی، آ جاؤ یارا۔ ریڈر تے جاپھی ٹردے آؤ۔ چل بئی، ساجد جی گجر دا ببر شیر، حاجی جماعت علی گجر دا پتر، ایسے پنڈ دا جمپال، لیکن کرنی والے نال ہو گئی ٹکر۔ آ ٹکر کہ دھرتی تھلے، رب اتے، میں ڈردی رب رب کردی۔ لوکی کہندے سوم ہوئی، سوم ہوئی، سوم ہوئی۔ اڑ گیا کنڈا، گوری مجال، اور لا تکڑا نمبر، انک اپنی ٹیم دے کھاتے۔ لکھاں جاپھی ایدھر آ۔ جی، بہت شکریہ جناب، ساڈے سٹیج تے لجا پگاں بیٹھے آ۔ سو زندہ باد۔ لے ویکھنا پینا کبڈی فیر حسن سپرا، سپرا دا ایس ٹائم برادری علی گجر جناب، انوار گجر دا ایس ٹائم گوڑھا یار اے۔ انوار ویر لائیو دیکھ رہیا اے۔ ساڈا ویرا حاجی اویس گجر، حاجی عمران گجر اور حاجی ایس ٹائم وقار ویر، حاجی عمران ریاض صاحب۔ آہ منڈا کہندے لگیا تہاڈے اپنے پنڈ دا، نومی سیال، سیال، سیال تے سپرا، سپرا تے سیال۔ لے پنجابیو سواد آیا تے تاڑی۔ اے ٹھا، اے ٹھا، اے ٹھا۔ آ سرا، سرا گبھروآ، ایدھر آ نومی سیال۔ ایدھر آ، ایدھر۔ تیرے تن جپھے افتخار۔ سٹیج تے جا بھئی، سٹیج تے وی جا۔ ہیلو۔ 3000 دے آ، تن جپھے 3000 دے۔ اودھر کہندے ویکھ یارا، حاجی شکیل کہندے نیتے جٹ دا پروموٹر، اوہ وی پج گیا۔ چوہدری عابد گجر پنجاب پولیس والے، استاد افتخار سونی صاحب، حاجی جماعت علی گجر، چوہدری شاہد محمود کراچی والے۔ اودھرلے پاسے سٹیج تے بنے ہنی گجر، ٹکر دیکھن جوگ آ۔ دو مہارتھی کبڈی کھلاڑی، کبڈی، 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 سرا اینڈ ات آ چلدا پیا 40 والا، اوہ 75 کلو بھار دا کبڈی کپ۔ اے آ، ایدھر آ نی ہنی، ایدھر آ سٹیج تے۔ اور بلے بلے ہوئی جا رہی اے۔ منا ٹیلر جی، ایدھر جٹ دی کبڈی اے۔ رانا اسلم کوکو صاحب ساڈے 168 والے، رانا عابد حیات لاہوریا صاحب اور اوہدے نال نال جناب ساڈے وڈے ویر ایس ٹائم رانا ثقلین ویرا اور اوہدے نال جناب غلام فرید لکی صاحب، رانا مجاہد، رانا شاہد ویر، کلے کلے بھائی دا شکریہ جناب، جیہڑا کہ وڈا ایونٹ کراؤندے آ۔ 168 دی دھرتی، اوہ وی لائیو جڑے ہوئے آ۔ کلے کلے بھرا رانا برادری دا شکریہ، 168 زندہ باد، بہت مہربانی۔ لے ایدھرلے پاسے فیر کبڈی، ایدھر سٹیج تے آ ویرے، ایدھر آ۔ تہانوں پیسے نئیں چنگے لگدے، اسیں تاں ٹاہلی توں لاہ لینے یار۔ آ جا ویرے۔ ہر جاپھی ریڈر ایدھر آئی جا ویرے۔ چل بئی سوہنیا، کبڈی فیر اویس، اویس دی کبڈی اے۔ اویس کھرل، رائے اویس کھرل، لیکن اوہ گوری، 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 don't touch me, don't touch me۔ S time ویکھنا پینا۔ ہائے ربا میریا، پوائنٹ زندہ باد ریڈر دے کھاتے جڑیا اے۔ ایدھر آ ویرے، جیہڑا پوائنٹ لئی جاوے، ایدھر آئی جاوے۔ برائے مہربانی بھائی، لائن توں پچھے۔ انشاءاللہ تعالیٰ وڈے مل کھیڈن گے۔ ایہہ کہندے بلے بلے ہونی آ۔ حاجی محمد شکیل کمبوہ صاحب۔ لے بئی چھوٹے علی دے وی افتخار سونی ولوں 3000۔ چھوٹا علی ساڈا ویر بئی 3000۔ ہیلو یار، آہ بندے تے کلیئر کرو نا، ساڈی مینجمنٹ کمیٹی کتھے آ بھرا بن کے؟ بھائی گوریلا فورس، ٹائیگر فورس کمانڈو، شان مہر ویر، آہ بندے کلیئر کرو یار۔ بھا جی، ایہہ چنگا بھلا ماحول بنیا سی، ہن ہولی ہولی نا تسیں رسکی جاندے اگے نوں، مہربانی کرو، پچھے چل جاؤ یار۔ اور حاجی یاسین جی، بہت شکریہ۔ حاجی انوار صاحب، ہر علی دے جپھے تے 1000، انشاءاللہ بھائی باہر بیٹھ کے ساڈے بھرا نوں سپورٹ کر رہیا اے، سو زندہ باد۔ اور اودھرلے پاسے کبڈی حسن سپرا، بالکل انک دا کردا وادھا، سماں بیتدا اے۔ چل وی سوہنیا، کبڈی فیر میدان دے وچ آ گیا منڈا زین گجر دی کبڈی اے۔ حاجی جماعت علی گجر دا کہندے ایس ٹائم ببر شیر، حاجی انوار اور حاجی یاسین ولوں حافظ علی دے ہر جپھے دے کہندے 5-5 ہزار روپیہ۔ لے ویکھنا پینا۔ ہاں، ساڈا حاجی انوار ویر، حاجی یاسین ویرا ایدھر کھلے روپیے لائی جا رہیا اے۔ آ زین گجر، زین گجر، اک واری سٹیج تے گیڑا کڈھ مترا۔ حاجی جماعت علی گجر دا پتر، استاد ججی گجر دا لخت جگر، ٹاپ دیاں ملاں کہ اوکھے جفے لگدے، چوٹی دیاں ملاں نوں۔ او بکری بدام کھا کے مل نئیں بنی۔ تھوڑا ٹائم ٹھہر جا، بنا کے چھڈاں گے جیہڑے ہجے آکھدے گل نئیں بنی۔ منا بھائی، اک منٹ گل سنیں۔ آہ جیہڑا کلیئر کرو یار، ایتھے کیمرے لگے ہوئے آ، کوئی بندہ اگے آ ای نئیں، بالکل اگے دیکھ نئیں رہیا، مہربانی کرو۔ اودھرلے پاسے جٹ کہندے بلے بلے کرا رہیا اے، بکرے بلائی جا رہیا جٹ کہندے ایس ٹائم۔ زندہ باد۔ چل وی سوہنیا، کبڈی فیر میدان دے وچ کہ باپو دارو شارو اج توں ہے چھڈی، باپو دارو شارو اج توں ہے چھڈی، توں مجھ کلے ہور بنھ دے، تینوں کھیڈ کے دکھاؤں گا کبڈی، توں مجھ کلے ہور بنھ دے، توں مجھ کلے ہور بنھ دے۔ ایدھرلے پاسے اویس رائے کھرلاں دا منڈا کہندے اور گوری لگیا اے۔ گوری کہندے علی گجر دا چہیتا اے۔ چل وی ببر شیرا، کبڈی فیر میدان دے وچ ایس ٹائم بلے بلے کراؤندا ہویا اے۔ اور ایدھر دیکھنا پینا کہ اوہنوں کوئی منہ نئیں لاؤندا، سچی گل جو کہندا، بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا۔ پارس بندہ بن جا نئیں تے ایہہ گل چیتے رکھیں، رب بنن دے شوق دے وچ بندہ بندہ وی نئیں رہندا۔ بندہ بندہ وی نئیں رہندا۔ اور اودھرلے پاسے قمر گجر کہندے ایس ٹائم استاد محبوب رحمانی دا چہیتا اور ایس ٹائم بلے بلے کراؤن واسطے، لیکن ہاف سماں۔ اور ساڈے انٹرنیشنل پینل جناب زندہ باد، بڑی مہربانی جناب، کلے کلے پینل جناب، بہت شکریہ۔ ہاف سماں، واٹر بریک نیں، نمبراں دا لیکھا جوکھا سانجھا کیتا جاوے۔ ویر بن کے، بھرا بن کے نمبر نوٹ کر لو ویر بن کے بئی۔ 14 سپراواں والے دے نمبر 15، 16 تے 140 بی استاد ججی گجر کبڈی کلب دے نمبر 16، 17، 18 بئی۔ جے تاڑی بندی تے مار دیو یار، 2 نمبر دی لیڈ آ۔ جی، بہت شکریہ جناب۔ ساڈے چوہدری اطہر سلمان گجر صاحب، ماسٹر عبدالرحمان گجر صاحب، چوہدری عبدالخالق گجر صاحب، بہت شکریہ۔ ساڈے سٹیج تے لجاں پگاں والے بیٹھے ساڈے پروہنے، اور اوہدے نال حاجی فرق نویز سیال صاحب اور اوہدے افتخار سوہنی گجر صاحب۔ چونا بھا جی، چونا، مہربانی۔ چونا آؤ، مہربانی، چونا، چونا بجاؤ۔ افضال سیال صاحب، بڑی مہربانی۔ حاجی عبداللہ گجر صاحب، حاجی ابوبکر صاحب، بڑی مہربانی۔ کلے کلے بھرا دا شکریہ۔ ساڈے اج دا سٹیج سجیا ہویا اے ایس ٹائم، سلا ہوندا ہویا اے۔ Hello, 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 mic check, hello. وڈے ویر جی، برائے مہربانی چھیتی۔ ہاف سماں، واٹر بریک دی شارٹ بریک ہوئی آ۔ برائے مہربانی نمبر کہندے 2 نمبر دی لیڈ آ استاد ججی گجر کبڈی کلب۔ لے بئی قمر گجر 95 والا، ویلکم کردے قمر گجر 95 والا بئی۔ پانی پہنچاؤ یار، پانی ٹیم بئی دے۔ کمنٹیٹراں نوں پانی پہنچاؤ بئی۔ اودھر جانا پانی۔ کمنٹیٹراں نوں وی پانی پہنچاؤ، برائے مہربانی ویرے۔ کوئی گل نئیں۔ کمنٹیٹراں نے کیوں؟ جی، ریفری وی کیہڑا سلاں دے، ایہناں نوں وی پانی پلاؤ یار۔ سارے بھائی بھرا وا اپنے، سارے محنت کر، ایہناں دی زیادہ محنت آ، آہ ریفریاں دی بھائی زیادہ محنت آ ساڈے نالوں۔ بھائی بہت شکریہ ساڈے ایس ٹائم راجہ پرویز صاحب کہ ڈونگھیاں دے تارو سا کنارے مار گئے، ڈونگھیاں دے تارو سا کنارے مار گئے، کلے کہرے چنگے سا سہارے مار گئے، تے ویریاں دی نئیں آ سانوں اکا پرواہ، سانوں ساڈی جان توں پیارے مار گئے۔ رانا اسلم کوکو صاحب ساڈے 168 دی دھرتی ایس ٹائم لائیو آئے ہوئے آ، ایہہ گراؤنڈ دے وچ کھڑوتے، بہت شکریہ جناب، بڑی مہربانی۔ بھا جی مہربانی کرو، match carry on, match carry on کراؤ۔ اتلیاں ٹیماں وڈیاں، ساڈے پاکستان دا سرمایہ، پاکستان دی جان شان، پاکستان دے برانڈ ہیرے جیہڑے کہ میدان دے وچ چاندی لمحے توں بعد اور بلے بلے کراؤن گے۔ اور عوام جیہڑی آئی ہوئی اے، ایہہ ہیریاں نوں دیکھن واسطے آئی ہوئی اے، ایہہ ساڈے ببر شیراں نوں دیکھن واسطے آئی ہوئی اے۔ سائیں اللہ پاک سلامت رکھے ساڈے بھرا، ساڈے ویرے، ایہناں نے محنتاں کیتیاں۔ چل وی جٹا پا کبڈی ببر شیرا، اپنا پنجاب کبڈی کلب، شکیل ویر یاراں دا یار، رکا صاحب کبڈی جان پنجابیاں دے، اور نواں لاہور زندہ باد، اور کبڈی دا عشق زندہ باد۔ بہت شکریہ۔ بھائی میچ روکیا ریڈ توں بعد۔ مہمان آ رہے بھائی، میچ روکیو، کیری آن۔ میچ روکیو بھائی، برائے مہربانی۔ اودھر ساڈے بھائی پروموٹر، چیف آرگنائزر بھائی، زیر سرپرستی والا بھائی چوہدری شاہ محمود کراچی والے بھائی، جی آیاں، موسٹ welcome. کھلیاں باہاں کھڑے متھے بھائی، حاجی جماعت علی گجر بھائی ساڈے چیف گیسٹ، چیچے طور تے ساڈے سٹیج دا بن گئے ہار تے شنگار۔ لو جی، چوہدری شاہد کراچی والے بھائی، اوہناں دے نال بھائی چوہدری ندیم سرور گجر، خلیل الرحمان گجر صاحب، حاجی علی گجر صاحب، چوہدری ناصر محمود گجر صاحب۔ ہیلو۔ اے ساڈے چیف گیسٹ، ساڈے سٹیج دا بن کے ہار تے شنگار، کراچی والے۔ ہیلو۔ برائے مہربانی افتخار سونی صاحب، شکریہ مہربانی۔ چودھری عمران گجر، ایلیٹ فورس، حاجی ماجد گجر صاحب، شکریہ مہربانی۔ حافظ عطا گجر، استاد اسد رضا گجر بھائی، شکریہ مہربانی۔ ساڈے گراؤنڈ دا بنے ہار تے شنگار استاد اسد رضا گجر صاحب، شکریہ مہربانی۔ چودھری سیم رشید گجر صاحب، چودھری مزمل ستار گجر صاحب، حاجی خلیق صاحب، حاجی خلیق صاحب، شکریہ مہربانی بھائی۔ ساڈے چیف گیسٹ، ساڈے سٹیج دا بنے ہار تے شنگار۔ انشاءاللہ ہن مائیک جیہڑا ساڈے استاد محترم استاد اعجاز فارس صاحب، اوہناں دے نال بھائی استاد رانا صداقت صاحب، دونوں مائیک تے ہون گے انشاءاللہ تعالیٰ۔ شکریہ مہربانی۔ لو جی استاد جی، چھیڑو کہانی ہن۔ ہیلو، میرا ووکل میرے حساب نال سیٹ کرا دے ذرا، مہربانی۔ میرا ووکل سیٹ کرا دے۔ Hello, hello. ہاں جی، ہلکی جیہی ایکو ودھا، ہلکی جیہی بس، لائٹ جیہی۔ رانے صداقت دا تے میرا ووکل دا بڑا فرق بن جاندا۔ رانے صداقت دا مائیک اوہدے حساب نال کر دے۔ Hello, hello, okay. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ زبردست بھا جی کاشی۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ ایک نور تھیں سب جگ پجیا، کون بھلے کو مندے۔ اور ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ اور آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے۔ اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ تہاڈی سیوا دے وچ تہاڈا بھائی محمد اعجاز پارس، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، فیصل آباد لائلپور توں۔ بابا مسکین علی شاہ کبڈی کپ۔ بھائی میں پہلے وی اس چک دے وچ 140 دے وچ سیواواں دے چکیا ہاں۔ اور میرا بھائی ہے اک ججی گجر، ججی گجر نوں 3-3 مہینے پہلے فکر پے جاندا ہے کہ کپ کراؤنا ہے۔ بھائی جنے بندے گراؤنڈ چ ہیگے آ نا، ساریاں نوں قسم لگے کہ اک واری میرے کہن تے ججی گجر لئی تاڑی مارو یار سارے۔ بہت زیادہ محنت ہوندی ہے اس بندے دی، اور ایہدی نٹھ بھج جیہڑی ہے نا، دیکھ کے مینوں دوروں ہی لگدا ہوندا جاں بلڈ پریشر ہائی ہو جانا جاں شوگر لو ہو جانی ہے۔ اینی ایہنوں کبڈی نال عشقیہ پریم ہے۔ اور اس ایونٹ نوں کراؤنے واسطے چودھری شاہد محمود کراچی والے، چودھری نصیب گجر صاحب، چودھری ندیم سرور گجر صاحب اور استاد ججی گجر جی، حاجی نواز بھٹی اور ساڈا پنجاب پولیس والا ویرا کتھے ایتھے؟ چودھری عابد گجر کتھے ہے؟ آ گئے۔ اور بسم اللہ جی، شیخ جی ویلکم کردے ہیں، شیخ شبیر، حاجی جماعت علی گجر صاحب، شیخ شبیر بھٹھے والے ویلکم۔ اور میرا اک چھوٹا بھائی ہے جنہوں میں کہندا ہوندا سوہنا گجر، حاجی ماجد گجر اور چودھری عمران گجر ایلیٹ فورس والے، ایہناں ساریاں دیاں سنگتاں دے نال۔ اور بھائی ایہہ کبڈی جیہڑی ہوندی اے، تہاڈی دعا دے نال، رب دے فضل نال، انڈیا توں کینیڈا تک ہر تھاں جا کے دیکھیا، کمنٹری کر کے دیکھی اے، ایہہ پروموٹراں دے سر سر ہوندے۔ چودھری عابد گجر صاحب جناب، بسم اللہ ہوندا۔ جناب چودھری شاہد محمود کراچی والے، جیہڑے ساڈے اس میلے دی پگ اے، اس میلے دے موہری اے، جنہاں نے پلہ خرچنا، جیب خانہ، وی اوہ سدھی سدھی گل اے۔ پوری ورلڈ دے وچ کبڈی ہو رہی اے۔ آہ میرے بزرگ بیٹھے ہوئے، میرے توں ودھ جانن والے، میرے توں ودھ گلاں کرنے والے، ایہناں کولوں سکھیاں ہوئیاں۔ کبڈی اوہ ہوندی سی، کھالیاں دا پانی پی کے، واہناں چ کھیڈ کے تے بندے گھرے چل جاندے سی۔ اک بنین ملدی ہوندی سی چھوٹی جیہی، اوہ وی پہلوان دے سائز توں چھوٹی۔ شیخ صاحب، تہانوں کبڈی دا بہتا پتا، بہتے دیکھی تسیں کبڈی ساڈے کولوں۔ ایہہ کبڈی اج اس لیول تے، پدھر تے پہنچی اے نا، تے ایہناں متراں دا کر کے پہنچی اے جیہڑے جیباں خرچدے آ۔ چودھری شاہد محمود کراچی والے، ایہو جیہے متر جیہڑے کبڈی تے پلہ خرچدے آ، جیب خرچدے آ، اور کبڈی اج امبراں دے تاریاں جنی اچی کیتی ہوئی اے ایہناں پروموٹراں نے۔ ایہناں پروموٹراں دے سر سر اے چودھری شاہد محمود کراچی والے، چودھری نصیب گجر، چودھری ندیم سرور گجر، جناب حاجی نواز بھٹی صاحب، چودھری خالد گجر پنجاب پولیس اور ججی گجر، حاجی ماجد گجر جی، بہت زیادہ خاص طور تے ایہہ میرا بائی جیہڑا سارا سال میرے نال ٹچ رہنا ہوندا اے، حاجی ماجد گجر اور چودھری عمران گجر ریڈ فورس والے۔ اور جد وی میں اس علاقے چ آیا، کاشی دا ساؤنڈ مل جائے نا، راتیں بائی 8 گھنٹے لگاتار بولے آ، فجر تک میچ ہویا۔ جنہاں نے لائیو دیکھے ہونے، اوہناں نوں پتا کہ فیصل آباد کڈی وڈی ٹکر ہوئی اے۔ اور گلا بچدا اے نا تے ساؤنڈ والے دی وجہ توں بچدا اے۔ روز ای میچ کرنے آں، اپنا تاں روزی روٹی ایہہ اے نا۔ تاں جاوید باٹھ میرا بائی لائلپور چ، اوہدا ساؤنڈ سسٹم ہووے تاں سمجھو اسیں 10-10 گھنٹے بول کے وی کھپدے نہیں۔ جے اس علاقے چ آئیے تے کاشی بائی محبتاں کردے آ۔ لو you ویرے، میں ریکمنڈیشن دینا ویرے، تسیں اپنے محفل میلاد تے کوئی وی فنکشن تے کاشی بائی نوں ضرور سروسز دا موقع دیا کرو۔ بہت بیبا بندہ، بھلا روح اے، اور پیسیاں دا وی گھاٹا وادھا جے نہ کرے تے میرا نمبر رکھ لو بھاویں۔ بہت ودھیا بائی، اک دعا دے نال اج دی گل بات دا شروع کرداں۔ پہلے میں تاں ایہہ دساں تہانوں کہ اج 140 بی ڈلن بنگلہ دے وچ بابا مسکین علی شاہ کبڈی کپ، ویرے، ایہہ ساڈا اتہاس اے، ایہہ ساڈے پنجاب دی تاریخ اے کہ اولیاء اللہ دے درباراں دے اتے میلے ہونے، گھول کبڈیاں ہونیاں۔ جد ساڈے پنجابیاں نے کنک سانبھ لینی اے، آپو اپنے کم سم نبیڑ لینے آ، فیر سارے سال دی محنت گھرے آ گئی، پنجابی ہو گئے سوکھے۔ تاں پنجابیاں نے کی کیتا؟ فیر رکھے میلے، میلے رکھے تاں اوتھے فیر گھول کبڈی ہوئی۔ میں اک دعا دے نال، منا میرا چھوٹا بائی اے، رانا صداقت مرزا، بہت ودھیا بلارے، رب سوہنا پت کرے جیویں اسیں کینیڈا تک کمنٹری کر کے آئے آں، تہانوں وی اللہ ایہہ موقع دیوے۔ محنت کرنی آ، رب سوہنے دے اگے کسے دی محنت ضائع کرن دا کوئی اصول نہیں ہیگا۔ جنہے محنت کرنی اے، 20 سال توں میں کمنٹری دے وچ، رانا صداقت بہت ودھیا بلارا، منا ٹیلر وی آ، مرزا وی میں سنیا تہانوں، ودھیا پت، محنت کرو گے تاں رب سرے لاؤ گا محنتاں۔ میں اک دعا کردا اپنی لکھی ہوئی۔ باہلے ساڈے پنجابی کمنٹیٹر جنے وی آ، ایہناں وچوں بہت سارے بندے اپنا وی بولدے آ، پر باہلے جیہڑے آ، اوہ میرا لکھیا ہویا بولدے آ۔ تے میں اوہناں سارے ویراں دا بہت زیادہ شکر گزار ہاں۔ میں اک دعا اپنی لکھی ہوئی، اوہدے نال اج دی گل بات دا آغاز کردا کہ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ ہتھ بنھے تیرے اگے، بیڑی ساڈی بنے لگے۔ لوڑ دی نہ تھوڑ دئیں، ٹٹیاں نوں جوڑ دئیں۔ ویراں چ پیار ہون، انکھی جیہے یار ہون۔ ماپیاں دی خیر ہووے، بھیناں دی نہ اکھ رووے۔ مجھیاں تاں بیلے ہون، سجناں دے میلے ہون۔ کھالے کنڈھے ٹاہلی ہووے، اتے گاؤندی لالی ہووے۔ بلبلاں دے گیت ہون، پریم دے سنگیت ہون۔ حقہ گڑ گڑ ہووے، تایا کوئی گل چھوہوے۔ مت لبھے گلاں وچوں، سیپ لبھے چھلاں وچوں۔ راوی تاں چناب وسے، بلھے دا پنجاب وسے۔ متراں دا اکٹھ ہووے، بجھی پوری ٹھٹھ ہووے۔ پنڈ چ کبڈی ہووے، ٹوہر جیہی کڈھی ہووے۔ بدھی آپاں پگ ہووے، شریکے لگی اگ ہووے۔ تاں پارس دیاں گلاں ہون، پریم دیاں ولّاں ہون۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ حاجی ماجد گجر صاحب کہندے، بھا جی جاندیاں ایہہ نظم سناؤنی اے، میرے ولوں 5000 ایڈوانس اے۔ بھائی، اوہ تیرا 5000 ہو گیا پورا۔ نظم جیہڑی اے، اوہ میں تیرے کہن تے سنا تی، حاجی ماجد گجر جی۔ لو جی، ساڈے پردھان جی آ گئے۔ اج دی جنج دے لاڑے، مکھ مہمان، مکھ سانبھو، اوہ متر جیہڑے روپیہ خرچ کے، جیب خرچ کے بھار ودھاؤندے آ ماں کھیڈ کبڈی دا، چودھری ندیم سرور گجر صاحب، چودھری شاہد محمود کراچی والے، ایس دھرتی دا اوہ سلگ سپوت اے پنجاب دی دھرتی دا اوہ سلگ سپوت چودھری شاہد محمود کراچی والے، جنہاں نے اپنی ایہہ دھرتی دا بھار جیہڑا اے اوہ بھلیا نہیں، اپنی دھرتی دا قرض نہیں بھلیا۔ چودھری شاہد محمود گجر صاحب، چودھری نصیب گجر صاحب، چودھری ندیم سرور گجر صاحب جناب ایس ویلے ساڈے سٹیج نوں رونق بخشدے ہوئے۔ ایہناں پردھاناں نوں اسیں بہت بہت زیادہ ودھائیاں پیش کردے آں۔ اس گئے گواچے دور چ، اس بھکھاں مارے دکھاں مارے دور دے وچ جد ہر کوئی آپو دھاپی رجھیا، ایہہ پنجاب دی پنجابیت دی گل کردے آ، اپنے وسیب نوں نہیں بھل سکے، کیونکہ ڈی این اے دے وچ پنجابیاں دے ماں کھیڈ کبڈی اے۔ پنجابیاں دے ڈی این اے دے وچ ماں کھیڈ کبڈی اے۔ چودھری شاہد محمود کراچی۔ ہاں جی بھائی، سٹیج تے جیہڑے وادھو بندے آپے ای چھڈ دیوو جگہ۔ اور ویرے، ایہہ کم جیہڑا کمنٹیٹر دا نہیں ہوندا، انتظامیہ دا ہوندا۔ میں ویسے اک واری کہہ تا، ہن نہیں میں کہنا۔ جناب، جیہڑے پنجابی ہووے سچا سچا، اوہدے ڈی این اے چ کبڈی ہوندی اے۔ اور چودھری شاہد محمود کراچی والے، چودھری ندیم سرور گجر، چودھری نصیب گجر صاحب، ایہہ جیہے متر جیہڑے آ، چودھری ندیم سرور گجر ورگے، ایہناں دیاں محبتاں، حاجی نواز بھٹی صاحب، ایہناں دیاں محبتاں۔ شیخ صاحب، تشریف رکھو تسیں، تہاڈے بنا وی کبڈی ہوندی اے کتے بھلا؟ بالکل نہیں ہوندی۔ جناب، ویلکم، ست بسم اللہ، اس دھرتی دے سلگ سپوتاں نوں سلام اے۔ چودھری شاہد محمود کراچی والے، چودھری نصیب گجر صاحب، چودھری ندیم سرور گجر صاحب، ایہناں دیاں محبتاں۔ ایہہ گجر جی، ایہہ ڈی این اے دے وچ اے۔ کہندے پنجابی دیاں دو شناختاں، ڈھول وجے تاں ماڑا ماڑا پیر ہلدا، کبڈی دیکھے تے نال دے بھائی دی بخی وچ کونی ضرور دؤ گا۔ سمجھ لو سچا سچا پنجابی اے۔ کراچی دا شاہد محمود صاحب نیڑے ای اے۔ تسیں کتے امریکہ دی کسے وی سٹیٹ چ جا کے وس گئے نا، کبڈی تسیں کراؤنی اے۔ ایہہ تہاڈے لہو وچ اے۔ ایہہ انکھاں منکھاں جیہڑیاں ہوندیاں، ایہہ میڈیکل سٹور توں لبھدیاں کوئی نہیں، ایہہ تاں ہوندیاں لہو دے وچ۔ چودھری شاہد محمود صاحب کراچی والے، چودھری ندیم سرور گجر صاحب، چودھری نصیب گجر صاحب۔ میں کینیڈا جا کے دیکھیا وی اوتھے وی وسدے پنجابی جیہڑے آ، کبڈی اوہ وی کراؤندے آ۔ ایہہ نہیں سوچدے وی آپاں کینیڈا بیٹھے آں، اوتھے کڈا ماحول جیہڑا بالکل ای ساڈے پنجاب توں مختلف ہوندا، پر کبڈی تاں اوتھے وی ہوندی اے۔ کبڈی تاں یورپ چ وی ہو رہی اے، کبڈی آسٹریلیا، نیوزی لینڈ چ وی ہو رہی اے۔ جناب پردھان جی، تہانوں سواگت کردے آں اور تسیں آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ چودھری شاہد محمود صاحب کراچی، حاجی نواز بھٹی صاحب، چودھری نصیب گجر صاحب، چودھری ندیم سرور گجر صاحب۔ اور اک میں تھوڑی جانکاری چ ہور وادھا کردا، پوری دنیا گھمی انڈیا توں کینیڈا تک کبڈی دے حوالے نال، پر میں دیکھیا جتھے گجر نہیں نا، اوتھے کبڈی بھائی لسی ہو جاندی اے، ہینی ہو جاندی اے۔ گجراں دے نال کبڈی دا انج اے جیویں نا چولی دامن دا ساتھ اے، پھل واشنا دی یاری اے۔ شیخ صاحب، پھل واشنا دی یاری گجراں دے نال۔ کبڈی نہیں تاں گجر نہیں ساڈے لہندے پنجاب چ، تے جے گجر نہیں تاں کبڈی نہیں۔ ایہہ رب سوہنے نے ایسی سنگت بنائی ہوئی اے ایہناں دی۔ اور وشیش طور تے، اچیچے طور تے بہت بہت زیادہ دھنواد اے چودھری شاہد محمود کراچی والے جناب جی، چودھری عابد گجر صاحب۔ اچھا یار فوجی، چودھری عابد گجر صاحب، میں نا ایہہ گل اکثر کہندا ہوندا وی انتظامیہ دا کم ہوندا رش گھٹاؤنا۔ کمنٹیٹر اک واری کہہ دے، دو واری کہہ دے، 10 واری کہہ دے۔ چودھری عابد صاحب، تہانوں پتہ ای اے، پرانے بندے او۔ اک واری میں کہہ دینا، جیہڑے پنڈ والے آ تھلے آ جاؤ، پنڈ والے تھلے آ جاؤ۔ جیہڑے پراہنیاں نوں ایڈے پیار بھرے سدے دتے آ، اوہ سدیاں دا مان وی رکھیا اوہناں نے۔ اور چودھری شاہد محمود ہون کراچی والے، چودھری ندیم سرور گجر ہون، چودھری نصیب گجر ہون، ایہہ جیہیاں پگاں، چدھراواں، موہری بندے جیہڑے ہوندے آ ویرے، ایہناں نوں آپاں مان ستمان دینا۔ چودھری عابد گجر صاحب، پنجاب پولیس والے ریکویسٹ کر رہے آ وی جیہڑے بندے پنڈ دے آ نا، پت جگہ چھڈ دیو، مہربانی۔ کوئی چھوٹا تاں اوہنوں کہندے پت جگہ چھڈ دیو، کوئی سیانا تاں اوہنوں مینج کریو مہربانی کر کے۔ بزرگاں نال تے گھاٹا وادھا نہیں ہو سکدا، پر جنہاں دے ہلے نوجوان آ ویرے، مہربانی کر کے نا ایہہ میچ چلن دینا اور آپاں اپنے سٹیج تے بیٹھے پردھاناں نوں ڈسٹرب نہیں کرنا۔ ہیلو۔ جی جی، میچ روکنا جی۔ استاد ججی گجر کہہ رہے میچ روکنا۔ فضل حق، ایس ریڈ توں بعد بھائی میچ روک دینا میرے بھائی نے۔ استاد ججی گجر جی میرے نال آہ میچ کرن گے، میرا بہت سوہنا شہزادہ اور بہت ٹاپ the بلارا رانا صداقت۔ ایہہ وڈا میچ جیہڑا ہوؤ گا میرے نال کرن گے۔ جناب حاجی ماجد گجر صاحب ولوں 5000 روپیہ میرے لئی اس نظم دا، جیہڑی نظم میں پہلے سنائی اے۔ جناب حاجی ماجد گجر صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ چودھری سجاد اکبر گجر صاحب، چودھری جعفر جٹ، چودھری مشتاق جٹ، چودھری افضل صاحب، جناب ملک عبدالعزیز صاحب، چودھری مرتضیٰ صاحب، ججی گجر جی، عابد گجر جی، لو you all سارا۔ پنڈ والیاں نوں اک واری فیر ریکویسٹ اے بھائی، VIP stage خالی کر دیو۔ استاد ججی گجر کہندا بے عزتی کراں گے۔ یار، کیڈی غلط گل آ ویسے، خدا دی قسم، میرا تاں کوئی سر پاڑ دے، بے عزتی نہ کرے۔ صحیح گل اے، عزتدار بندے نوں تاں بہت ہوندی ایہہ کہ میری کوئی بے عزتی نہ کرے۔ کہندے جگہ خالی ہوؤ گی۔ استاد ججی گجر کہن ڈیا کہ حاجی جماعت علی گجر صاحب، حضور ساڈے وڈے حاجی جماعت علی گجر صاحب اس میچ دے مہمان اے۔ فضلے، آ کے ٹیماں لائن اپ کر لے ذرا۔ پانی، ہاں جی، پانی پہنچا دیو جی انتظامیہ والے، انتظامیہ والے پانی پہنچا دیو۔ حاجی جماعت علی گجر صاحب ساڈے اس میچ دے پردھان اے۔ 70 کلو دا اک ایونٹ ہویا۔ رانے صداقت ہونی، منے ٹیلر ہونی، مرزے ہونی کل دی کمنٹری کر رہے آ اور فائنل میچ سٹارٹ۔ ہیلو، ادھر چوہدری عمران گجر، ایلیٹ فورس۔ چوہدری ندیم سرور گجر صاحب، انشاءاللہ MPA، PP 229، اوہناں ولوں میرے لئی ستکار پجیا۔ PP 229، انشاءاللہ MPA، Chaudhry ندیم سرور گجر صاحب ولوں 2000 روپے دا ستکار پجیا، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ اور حاجی ماجد گجر صاحب ولوں 5000 روپیہ۔ ماجد جی، تہاڈیاں نظماں جیہڑیاں باقی میرے تے ہزاراں، میں تاں صداقت رل کے جیویں جیویں موقع ملیا تہانوں انشاءاللہ اوہ جیہڑیاں باقی کبتاں، باقی نظماں انشاءاللہ اوہ وی تہانوں سناواں گے۔ حاجی ماجد گجر صاحب سعودی والے، بہت زیادہ شکریہ۔ چوہدری ندیم سرور گجر صاحب، انشاءاللہ MPA، PP 29، بہت زیادہ شکریہ جی۔ میچ نال جڑیو، ہن تاں ٹیماں لائن اپ ہو چکیاں۔ حاجی جماعت علی گجر صاحب نوں لے کے چلو جی، حاجی جماعت علی گجر صاحب نوں۔ ہیلو، سو ٹیماں لائن اپ کریو برائے مہربانی۔ ساڈے آفیشل ریفری صاحب، ٹیماں لائن اپ کریو۔ ساڈے چیف گیسٹ بھائی قابل عزت، قابل احترام حاجی جماعت علی گجر صاحب، زین گجر دے باپو جان، ساڈے گراؤنڈ دے بن گئے ہار تے شنگار۔ اج کون پروہنے آئے نیں، پھل کھڑ گئے نیں سوہے۔ حاجی جماعت علی گجر صاحب، ساڈے چیف گیسٹ، ساڈے فائنل میچ دے چیف گیسٹ بھائی، اپنے یاراں دے نال، اپنے گوڑھے متراں دے نال ساڈے گراؤنڈ دا بن گئے ہار تے شنگار۔ حاجی جماعت علی گجر صاحب، ایسے پنڈ دے پکے پکے وسنیک، حال مقیم سعودی والے، حاجی جماعت علی گجر۔ استاد جی، کریو گل۔ حاجی جماعت علی گجر صاحب، میری تاں جانکاری چ گجر جی ایہی وادھا ہویا کہ تہاڈا جواک وی کبڈی کھیڈدا اے۔ حاجی جماعت علی گجر دا اک جواک وی کہندے کبڈی کھیڈدا اے۔ حاجی جماعت علی گجر صاحب ساڈے پردھان جی۔ ایہہ پگاں ویرے، میں اک گل کردا ہندا بھئی پگ بندی اک سر واسطے ای اے، پر ہر سر پگ دے لائق نہیں ہوندا۔ کیوں بزرگو؟ ہر سر پگ دے لائق نہیں ہوندا۔ کسے کسے نوں سجدیاں پگاں، کہ سانوں پگاں پھبدیاں نیں۔ ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ حاجی جماعت علی گجر، گجراں دے ویرے ساڈے لہندے پنجاب دی کبڈی تے اینے کو احسان اے، اینے کو احسان اے کہ گجراں دی وجہ توں اج ساڈے لہندے پنجاب دی کبڈی اس لیول تے اے، اس پدھر تے اے کہ ساڈے کھڈاری یورپ واسطے، کینیڈا واسطے اور آسٹریلیا سیزن لئی، نیوزی لینڈ لئی، ساڈے سارے پاکستانی کھڈاری جیہڑے آ لہندے پنجاب تے، ساڈے گجراں نے بہت بڑا ہمیشہ یوگدان پایا، وڈا حصہ پایا۔ حاجی جماعت علی گجر صاحب ساڈے اس میچ دے مہمان خصوصی اے۔ اور جناب حاجی ماجد گجر صاحب، تہاڈیاں محبتاں۔ چوہدری عمران گجر ایلیٹ فورس والا، میرا شہزادہ نکا ویر اور یاراں دا یار، متراں دا متر، جتھے کھڑ گیا اوتھے کھڑ گیا۔ چوہدری عمران گجر ایلیٹ فورس، بہت زیادہ شکریہ تہاڈا۔ 140 EB والیو، رب سوہنا تہانوں چڑھدی کلا چ رکھے۔ اور جیویں ایڈا ودھیا ماحول تسیں کبڈی دا بنایا، جنیاں چدھراواں نے، موہری بندیاں نے، سر کڑمیاں نے کم کیتا، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ اچیچے طور تے چوہدری شاہد محمود کراچی والے، چوہدری ندیم سرور گجر صاحب، چوہدری نسیم گجر صاحب، چوہدری ندیم سرور گجر انشاءاللہ MPA، PP 29۔ Chaudhry نسیم سرور گجر صاحب، تہانوں میں کہنا نسخہ دینا، کبڈی کرائی جاؤ، یقین کرو تہاڈا PP پکا۔ ایہہ پنجابیاں دے، چوہدری نسیم سرور صاحب، پنجابی اک دن وی کچھا نہ پایا ہووے، کبڈی نال عشق آ اوہناں دا۔ جناب چوہدری حاجی جماعت علی گجر صاحب اور چوہدری سجاد گجر، جعفر بٹ صاحب، اشفاق جٹ اے جناب، ایس ویلے ساڈے گراؤنڈ دی زینت جناب اشفاق جٹ صاحب، جناب چوہدری حاجی جماعت علی گجر صاحب، اوہناں دے نال چوہدری سجاد گجر صاحب اور جعفر بٹ۔ حاجی جماعت علی گجر صاحب، تہاڈی ساری سنگت نوں جی آیاں نوں کہنے آں۔ کہندے نا، آپ پاسے دا سونا تاں ٹومبا ورگے یار۔ آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار۔ اوتھوں پیر نہیں پٹدا گجر، جتھے سجن دین کھلار۔ حاجی جماعت علی گجر صاحب جناب، اوہناں دے نال بٹ صاحب اور چوہدری اشفاق جٹ ہونی، سارے بھائی ایس ویلے دوناں ٹیماں نال تعارف توں بعد واپس کرسی صدارت نوں مان بخشنے واسطے حاجی جماعت علی گجر صاحب، اوہناں دے نال چوہدری عابد گجر، پنجاب پولیس، استاد ججی گجر اور جناب حاجی ماجد گجر، سعودی عربیہ، چوہدری عمران گجر، ایلیٹ فورس۔ ایس ویلے حاجی جماعت علی گجر صاحب دا سوہنا سواگت چلدا ہویا میدان دے وچ۔ چوہدری ثاقب جٹ صاحب وی اوہناں دے نال ہے۔ چوہدری ثاقب جٹ صاحب وی پوری سنگت دا حصہ بنے ہوئے آ۔ ایہہ بھائی، ایہہ کبڈیاں دے میدان جدوں سجدے آ، ایتھے ویرے محبتاں، پیار، پریتاں پگائیاں جاندیاں۔ جیویں دیکھو کتھوں چوہدری شاہد محمود صاحب کراچی توں چل کے آؤندے آ، ایہہ محبت ہے چوہدری صاحب دی۔ اللہ پاک چڑھدی کلا چ رکھے رب سوہنا۔ چوہدری ندیم سرور گجر صاحب، انشاءاللہ MPA PP 29، Chaudhry نصیب گجر صاحب، حاجی نواز بھٹی صاحب، ایہناں متراں دیاں محبتاں نال رب سوہنا ایہہ میلہ سجائی رکھے ہمیشہ۔ چوہدری ظہور گجر صاحب، بہت زیادہ حوصلہ افزائی دا شکریہ۔ چوہدری ظہور گجر صاحب ولوں وڈا انعام پجیا۔ چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA PP 229، PT Tariq گجر صاحب، ایڈووکیٹ چوہدری ظہور گجر صاحب، گجراں دی ساری سنگت دا سواگت ہے جی۔ کہندے ہوندے نا، خاناں دے خان پروہنے۔ جناب چوہدری ظہور گجر صاحب، PT Tariq گجر صاحب اور چوہدری ندیم سرور گجر صاحب، انشاءاللہ MPA PP 229۔ اور بھئی میں نسخہ دے چلیاں گجر صاحب نوں، میری سیوا دی لوڑ ہووے تاں دس دیو۔ اک کبڈی کراؤ جی، چوہدری ندیم سرور گجر صاحب، دیکھیو عوام دے دلاں تے راج کرو گے تسی انشاءاللہ۔ انشاءاللہ MPA PP 229، Chaudhry Nadeem سرور گجر صاحب، چوہدری ظہور گجر صاحب، PT Tariq گجر صاحب، ساریاں دا سواگت کردے آں۔ وڈا انعام، وڈا ستکار میرے واسطے۔ اور حاجی جماعت علی گجر صاحب اس 70 کلو دے میچ دے مکھ مہمان، ٹیماں نال تعارف توں بعد کرسی صدارت تے۔ ہاں صداقت، رانا صداقت جی، بسم اللہ کرو تسی وی۔ گجر صاحب، میچ شروع کرا دیو، گراؤنڈ کلیئر کر دیو تے میچ آ جیہڑا رہ گیا آ، ایہہ شروع کرا دیو یارا۔ سٹیج موہرے جنے بندے نیں، اوہ گراؤنڈ کلیئر کرو۔ حاجی ساڈے دیس پنجاب دے ہیرے جناب چوہدری شاہد محمود جی کراچی والے، اوہ ویکھ رہے نیں، ڈسپلن اپنا سیٹ کرو۔ چوہدری شاہد محمود جی کراچی والے، اوہ حیران نیں کہ سٹیج موہرے بندے باہر کتھوں آ گئے نیں۔ پلیز سٹیج جیہڑا آ اوہ کلیئر رکھو۔ چوہدری سجاد اکبر صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، ستکار دا، محبتاں دا۔ چوہدری ظہور گجر صاحب، PT Tariq گجر صاحب اور ساڈے ہر من پیارے دلاں تے راج کرنے والے چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA PP 229، محبتاں دا شکریہ۔ اور چوہدری شاہد محمود کراچی والے، بھائی اس میلے دی پگ ہے، اس میلے دی جان ہے، اس میلے دی شان ہے کہ سانوں دسنا نہیں پیندا اسی کون ہونے آں۔ بھائی تعارف کراؤندے آ کم بندے دا، بندے دے کم بندے دا تعارف ہوندے آ۔ چوہدری شاہد محمود صاحب کراچی والے، چوہدری نصیب گجر صاحب اور چوہدری ندیم سرور گجر صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ ہاں بھئی صداقت، دسی جائیں ذرا ریڈراں دے ناں بھائی۔ جناب چوہدری عمران گجر ایلیٹ فورس والے، اوہناں ولوں وی وڈا انعام، شکریہ جی صداقت۔ یارا، گراؤنڈ کلیئر رکھو ویریو۔ لو، دوسرے ہاف the red پاؤن لئی فیر ایس سمیں میدان وچالے بئی زین گجر، حاجی جماعت دا شیر پتر، بہت ودھیا کھڈاری ایس سمیں ودھ چکیا ویریو میدان وچالے۔ سرے the red پاؤن لئی منڈا گجراں دا، اج حاجی جماعت دا شیر پتر ٹھلیا نہیں جا رہیا ویریو۔ ایہدے باپو جی رانا اج مہمان خصوصی وی آ ساڈے۔ حاجی جماعت علی گجر صاحب دا شیر آ نا ایہہ۔ ہاں جی، ایہدیاں حاجی جماعت علی گجر صاحب محبتاں، چوہدری سجاد اکبر صاحب، بہت زیادہ شکریہ تہاڈا وی۔ ہیلو۔ ایہدی ایکو تھوڑی میرے والے مائیک دی گھٹ کریو، ہلکی جیہی۔ حاجی امتیاز سیال صاحب، ساڈے اج دے چیف گائیڈر، کجھ سمیں تک ساڈے میدان دا شنگار ہون گے حاجی امتیاز سیال جی۔ لو اودھرلے پاسے وی یار تاڑی مار دیو ذرا، منڈا فیر تکڑا جپھا لا گیا ویریو۔ آصف گجر صاحب، اسیں thank you کردے آں۔ جناب آصف گجر صاحب، جناب آصف رحمان صاحب سعودی والے، بہت زیادہ شکریہ، thank you. ساریاں پگاں دا اسیں شکریہ ادا کردے آں۔ وڈیاں ٹیماں اگے وی ریکویسٹ اے، وڈیاں ٹیماں وی ریڈی شیڈی ہو جان۔ آ کہندے فیر قمر 15 والا ویریو ودھ چکیا اے۔ نواز بھٹی صاحب، جنہاں دے سر تے پگ اے ایس ایونٹ دی، اسیں thank you کردے آں۔ بہت وڈی ذمہ داری سی ایس بھرا دے سر تے وی۔ اور ایدھر کہندے قمر جاندا چھالاں ماردا ہویا، ماسٹر عبدالرحمن جی، بئی عبدالخالق جی، بئی اطہر سلمان گجر جی، حاجی ضیاء گجر، حافظ عطا گجر اور آصف گجر جی، علی وقاص گجر، خلیق گجر، بہت زیادہ شکریہ۔ استاد اسد رزاق گجر، منڈے گجراں دے کیہڑا کسے نالوں گھٹ آ بئی، منڈے گجراں دے۔ اوہ گٹا پھڑ لیا، کہندے آہ وی جاہد گجر آ، منڈا گجراں دا آ۔ ایہہ کہندے بئی یاسر ہوریاں دا شیر آ، بئی طاہر گجر، زاہد گجر دا ویر، دو بھرا جاف لین وچ کھڑے نیں، پر اوہ منڈا کہندے بئی ایس سمیں زور لا کے اپنی ٹیم نال فیر سرے دا انک جوڑدا ہویا آ فیر چلیا۔ کہندے میدان وچالے بئی سوہنا جیہا سریر عین کہندے شیشے وانگوں لشکدا ہویا پنڈا گبھرو دا۔ ایہہ گوری مجیل ساہمنے ٹرائی کردا ہویا۔ اج بابا مسکین شاہ کبڈی کپ عین جوبن تے اے ویریو، کہ بھر جوبن تے آیا میلہ، لوکی لین نظارے، ریڈاں پیندیاں جپھے لگدے، وجدے نیں للکارے، میلہ جوبن تے اے ویریو۔ آصف رحمان گجر ولوں 5000 روپیہ مان ہویا، اسیں thank you کردے آں بئی۔ آصف رحمان گجر جی اوہناں ولوں 5000 روپیے دے مان ہوئے نیں، thank you. لو ساہمنے فیر گبھرو دونے پاسے کہندے بئی کمال ہوندی آ۔ ایہہ فائنل میچ چلدا ہویا ویریو، فائنل دا اج نظارہ عین بجھیا ہویا اے۔ بئی شاہد محمود گجر جی، بہت زیادہ شکریہ۔ چوہدری علی رضا صاحب، ماجد حسین جی، ماجد حسین غیاث جی، کیاسو ٹریول والے، اور چوہدری احسان جٹ 7712، محمد اسلم، بہت زیادہ شکریہ ایہہ ساریاں پگاں دا۔ ایہہ ساڈے دیس پنجاب دے ہیرے نیں، بھرا نیں، جنہاں دے وڈے مان وڈے پیار نیں۔ رانا اصغر جی، بہت زیادہ شکریہ۔ لو فیر اودھرلے پاسے، بلے بلے، ہو گئی کمال، سرا۔ چوہدری شاہد محمود جی اوہناں ولوں ساریاں پگاں دا اسیں thank you کردے آں۔ آؤ جاندا چھالاں مار کے زین گجر، حاجی جماعت دا شیر پتر، ہو گئی بلے بلے۔ چل وی، آ گیا منڈا میدان دے وچ ایس ویلے۔ بلا۔ سیٹکا جیہا سریر اے، بلا۔ استاد جی، بلا جٹ جی 509 ای بی، بلا جٹ 509 ای بی والے، بہت بہت اسیں thank you کردے آں۔ استاد ججی جی اوہناں ولوں بہت زیادہ welcome, جی آیاں نوں۔ چل وی نومی سیال ڈکنے دی کوشش کردا ہویا ناظم رو اور پوائنٹ دیکھدے آں جی، فضلہ گجر صاحب کہندے آ نومی سیال دے کھاتے پوائنٹ دا وادھا ہویا۔ بھائی جیویں وڈیاں ٹیماں آؤندیاں، بھائی جی اصل گل ایہہ ہیگی اے کہ شاہد محمود صاحب، چوہدری شاہد محمود صاحب کراچی والے، چوہدری نصیب گجر صاحب، چوہدری ندیم سرور گجر صاحب اور ساڈے بہت ہی پیارے جنے وی بائی، جنہاں نے وی ایہہ ایونٹ رکھیا، نواز بھٹی صاحب، ججی گجر، عابد گجر جی۔ جناب، اک گل دا چیتا رکھنا اے بھئی آہ جیہڑا سٹیج موہرے رش آ نا، ایہہ نہ ہووے۔ کھڈاری جیویں آؤن، چوہدری عابد گجر صاحب، پنجاب پولیس، آہ رش نہ موہرے ہووے۔ آہ جیہڑے سٹیج تے بیٹھے ہوئے پردھان اے، سارے مان یوگ ستکار یوگ اے، ایہناں نوں وی تنگ نہ کیتا جاوے۔ بڑی مہربانی اے تہاڈی۔ وڈیاں ٹیماں تیار ہو کے آ جاؤ۔ حسن سپرا کہندے ایس ویلے میدان دے وچ اے۔ دیکھ ذرا کھچ پٹی اے، نومی سیال لگا، اک واری فیر بھر لیا لک، دیکھ پوری پکڑ بنائی ہوئی اے اور باہر کڈھنے دیاں کوششاں۔ ججی دا شاگرد اے استاد ججی گجر دا۔ مان تاں فیر ہوندا اے۔ کہندے نا، ٹھونگا ماردے سار ای ٹن کھڑکن، جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، عاصی کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال کہہ دے جنہاں پڑھے ہوئے نیں، عاصی کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال کہہ دے جنہاں پڑھے ہوئے نیں۔ آ کھرلاں دا پت ایس ویلے اویس کھرل بولدا ہویا دھاوا میدان دے وچ اور چار سٹاپ، دیکھ ذرا سجی کنی ہویا ٹچ اور میچ ریفری صاحب کہندے پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے رانا صداقت جڑدا ہویا۔ وڈیاں ٹیماں اگے وی اسیں ریکویسٹ کراں گے، وڈے سیٹ وی ریڈی شیڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جان۔ چوہدری آصف جی، چوہدری آصف گجر صاحب، چوہدری آصف رحمان گجر جی، اوہناں ولوں بار بار ہزاراں روپیاں دے مان ہو رہے نیں۔ تے اودھرلے پاسے فیر ڈھاؤن والی گل کر گیا منڈا بئی ججی گجر دا مقابلہ اج 14 پنڈ دے نال بہت ودھیا ہو رہیا ویریو۔ تے دیکھاں گے ہن آ پلیز جیہڑے بھرا یار ساڈے موہرے کھڑے نیں، پیجاں والیاں نے تے کھڑنا ای کھڑنا آ، دوسرے بھرا جیہڑے نیں اوہ پلیز بیٹھ جان۔ ایڈا سوہنا ماحول آ، تکڑے میچ ہونے نیں تے ویراں اگے ریکویسٹ آ کہ وافر بندے جیہڑے نیں اوہ گراؤنڈ کلیئر رکھن گے۔ وافر بندے گراؤنڈ کلیئر رکھن۔ حاجی عمر گجر سعودیہ والے، حاجی عمر گجر جی، 2000 روپیہ حاجی عمر گجر سعودیہ والا اوس بھرا ولوں۔ ایدھر حاجی جماعت دا پتر بئی، ایہہ کہندے زین نکل آؤنا، نکل آؤنا منڈے نے۔ تاڑیاں مار دیو ذرا زین لئی، پنڈ دا گبھرو اے۔ ایہدے باپو جی اج دے پردھان وی آ ساڈے زین گجر دے، حاجی جماعت علی گجر صاحب، چودھری سجاد اکبر صاحب، وڈا مان، وڈا ستکار پہنچایا میرے تائیں، بہت زیادہ شکریہ۔ چودھری ظہور گجر صاحب، چودھری ندیم سرور گجر صاحب، حاجی ماجد گجر صاحب، چودھری عمران گجر ایلیٹ فورس، بہت زیادہ شکریہ تہاڈے ستکار دا، مان دا۔ دیکھ منڈا اڈنا سپ بنیا ہویا اے، مار کے ٹچ تے دیکھ ہوا دے گھوڑے، پوائنٹ the وادھا کردا، اتوں پٹ کھڑکاؤندا ہویا منڈا ایس سمیں میدان دا شنگار بنیا ہویا اے۔ بئی افتخار سونی صاحب، اوہناں ولوں زین تے 5000 روپیہ لگا آ زین تے۔ زین دیاں تناں ریڈاں تے بئی ساڈے ویر، ساڈے بھرا افتخار سونی گجر جی، اوہناں ولوں 5000 روپیہ تناں ریڈاں تے۔ حاجی جماعت دا شیر پتر اج سرے لاؤندا ہویا ویرو۔ چودھری شاہد محمود جی کراچی والے، اسیں دلوں thank you کردے آں۔ چودھری شاہد محمود کراچی والے، حاجی جماعت علی گجر، حاجی ماجد گجر، استاد ججی گجر، بئی حاجی نواز بھٹی، استاد عابد گجر پنجاب پولیس۔ اودھر قمر 15 والا نمبر لے گیا ویریو۔ جو کھاندے مکھن ملائیاں، روز کردے نیں محنتاں، فیر ہوندیاں نیں اوہناں اتے اللہ سوہنے دیاں رحمتاں۔ پاؤندے نیں کبڈیاں فیر اوہی ودھ ودھ، کئی لاؤندے نیں جپھے ٹھوک ٹھوک کے۔ دوروں نیڑیوں آئے کبڈی دے شوقین، ویہندے نیں ساہ روک کے۔ دوروں نیڑیوں آئے کبڈی دے شوقین، ویہندے نیں ساہ روک کے۔ حاجی شیخ شبیر جی بھٹھے والے، 44/9L والے، اوہ وی ساڈے سٹیج دا شنگار نیں، اسیں دلوں thank you کردے آں۔ ایدھر کہندے راجہ صاحب دا اشارہ جیہڑا کہ پوائنٹ جاف لین دا۔ لو استاد جی، میک چکیو، ہیرا آ گیا سامنے۔ ہیرا، ہاں وی ہیرا، ہاں چھوٹا ہیرا، عمر راجپوت اے۔ ایس ویلے دیکھ ذرا چھوٹی عمر اے، استاد ججی دیاں محنتاں۔ چل وی عمر، رب سوہنا پت تیرے ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے اور جیہڑیاں آساں لائیاں ہوئیاں رب سوہنیاں پوریاں کرے۔ ایس ویلے بائی جی پوائنٹ استاد ججی گجر دا شاگرد اے، پوائنٹ the وادھا کردا ہویا۔ بہت زیادہ ستکار یوگ، مان یوگ، سلاہن یوگ، آدر یوگ چودھری شاہد محمود صاحب کراچی، چودھری نصیب گجر صاحب، چودھری ندیم سرور گجر صاحب، حاجی نواز بھٹی جی، استاد ججی گجر اور چودھری عابد گجر پنجاب پولیس اور حاجی ماجد صاحب، بہت زیادہ شکریہ حاجی ماجد گجر جی اور چودھری عمران گجر ایلیٹ فورس۔ ایس ویلے سپراواں دا پت اے میدان دے وچ۔ کہندے نا پوٹیاں نال پنیری گڈیے، بن جاندے نیں رکھ، جد ایہہ رکھ نیں چھاواں دیندے، کٹے جاندے دکھ۔ تے ہس دنداں دی پریت دنیا، پارس ہاسے ونڈیے، لوبھ تے لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ آہ پوٹیاں نال پنیری گڈی جا رہی اے، اک دن ایہہ کنچھاویں رکھ بننے آ۔ استاد ججی گجر، اک دن ایہناں کنچھاویں رکھاں دی چھاویں رب سوہنا بیٹھنا نصیب کرے۔ آ جا پت، اپنے انعام وی لے جا۔ جناب، ساڈے پردھان جی، ساڈی جنج دے لاڑے، اج دے پردھان جناب چودھری شاہد محمود کراچی والے، ایہناں دیاں محبتاں۔ چودھری شاہد محمود صاحب نیں، اوہ کہندے نا سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں، ساڈے کم بولدے آ بائی۔ چودھری شاہد محمود کراچی والے سرا کراؤنا بائی، وڈا اتہاس اے اور جتھے پیر رکھیا اوتھے خیر ہوئی اے۔ اج وی ریکارڈ بناؤنے آ چودھری شاہد محمود صاحب کراچی والے۔ شاہد محمود صاحب دیکھنا اے، نادر ایس ویلے بولدا تاباں تے ہو گئی ٹکر۔ نوجوان ایہہ کھڈاری اے، وڈے کھڈاری بننے دے سفنے سجائے ہوئے آ۔ دیکھ ذرا نادر دی بھاج دیکھ، آہ دیکھ پچھوں دھکے۔ ہاں رانا، دسیں تاں کون آ جاپھی؟ بلے بلے ہو گئی ویریو۔ 70 کلو بھاری، ایس ویلے 70 کلو ویٹ والے منڈے کہندے ات کرائی جاندے نیں۔ چودھری شاہد محمود جی کراچی والے، اوہناں ولوں چودھری افتخار گجر دا بہت بہت thank you. Chaudhry سجاول گجر، چودھری محمد خان جی، بہت زیادہ اسیں دلوں thank you کردے آں۔ چودھری شاہد محمود جٹ آف کراچی، اوہناں ولوں پراہنیاں دے آؤن دی خوشی وچ 5000 روپئیے دے مان ہوئے نیں۔ بہت زیادہ thank you, وڈے مان وڈے پیار نیں۔ چودھری افتخار گجر، چودھری سجاول گجر، چودھری محمد خان، بئی نواز بھٹی، حاجی نواز بھٹی ولوں، چودھری شاہد محمود جی اوہناں ولوں بہت زیادہ thank you, وڈے مان وڈے پیار نیں۔ کہ جگ کروگا سلام سانوں جھک جھک بئی، جدوں بناں گے سٹار ٹٹ جانے دکھ بئی۔ او محنت دا پھل رب جھولی پاؤگا، جٹ جہازاں دے اک دن جھوٹے لؤگا۔ جدوں جاواں گے کینیڈا اوتھے پاواں گے او ریڈاں، نالے جپھے لاواں گے، سمندر تے جا کے سیلفیاں بناواں گے۔ جگ کروگا سلام سانوں جھک جھک بئی، جدوں بناں گے سٹار ٹٹ جانے دکھ بئی۔ حاجی دانش گجر، حاجی محسن گجر، حاجی علی گجر، حاجی باؤ، حاجی شانی گجر اور حاجی ہمایوں گجر، اسیں دلوں thank you کردے آں۔ رانا ادریس صاحب، ساریاں پگاں دا بہت زیادہ شکریہ۔ ایہدے نال ہی ایہہ میچ جیہڑا آ ون کر لیا 40 چک نے ویریو۔ تاڑیاں مار دیو پنڈ لئی بئی کمیٹی جت گئی آ۔ استاد ججی گجر دی ٹیم نے ایہہ میچ اپنے ناویں لا لیا ویریو۔ ہاں جی، محنت ہے یار، قسم لگے جیہڑا بندہ گھروں کبڈی دیکھن آیا، استاد ججی گجر لئی تاڑی آؤن دیو سارے ذرا۔ جناب، ایہہ محنت استاد ججی گجر دی اور 40 دی ٹیم 70 کلو والا ایہہ کپ جت گئی ہے۔ حاجی نواز بھٹی صاحب، محبتاں تہاڈیاں، لو you. Chaudhry شاہد محمود صاحب کراچی والے، جناب، وڈیاں ٹیماں ہن آ جاؤ جی۔ حاجی نواز بھٹی صاحب، تہاڈیاں محبتاں، ایہہ سانگے، ایہہ سنگتاں۔ چوہدری آصف رحمان گجر صاحب، ساڈے واسطے انعام پجیا جی، بہت زیادہ شکریہ چوہدری حاجی آصف رحمان گجر صاحب۔ جناب حاجی شیخ شبیر صاحب بھٹھے والے ساڈے سٹیج دی زینت، میرا اوہ ویر آ جیہڑا پورا سال جتھے کبڈی ہے، حاجی صاحب اوتھے پجدے۔ شیخ صاحب نے پوریاں محبتاں کیتیاں جی۔ وڈیاں ٹیماں آ جاؤ بھائی۔ جد ڈلن بنگلے دی، تہاڈے علاقے دی گل ہونی ہے، اک ناں گونجدا ہے، حاجی عبداللہ گجر۔ ایہہ میرا اوہ ویر آ جیہڑا کبڈی the promotion لئی، ودھا لئی، اسیں لائلپور ہنے آں، سارا سال ساڈے نال رابطے چ ہوندا حاجی عبداللہ گجر۔ اور بھائی، اک اک لمحے دی رپورٹ وی کیہڑے منڈے دا ویزا لگ گیا، پارس جی مینوں پچھنا ہوندا ہے، کیہڑے منڈے دا ویزا رہ گیا، کیہڑا منڈا کیہڑی کلب ولوں کھیڈ رہیا ہے۔ حاجی عبداللہ گجر دیاں ایہہ محبتاں، اک کلب اوہناں بناؤنی ہے اور دونے کلباں جیہڑیاں ہن ایس ویلے گراؤنڈ چ پجن، جیہدے وچ میں دیکھ رہیا کہ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب KSA والی کلب جیہڑی ہے، اوہدے کھڈاری ہونے آ اور دوئے پاسے پاکستان the top دے سب کھڈاری۔ سو بہت بہت زیادہ شکریہ چوہدری شاہد محمود کراچی والے، اوہناں دیاں محبتاں نال، اوہناں دی چھتر چھاویں، اوہناں دے تھاپڑے نال اج دا ایہہ ایونٹ سجیا ہویا۔ حاجی نواز بھٹی صاحب، چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA، PP 229، Chaudhry نصیب گجر صاحب، ایہناں ساریاں دیاں محبتاں نال اج دا بھرواں میلہ 140 بی the دھرتی تے۔ شاہد اپنا، ہاں جی، طاہر گجر ادھر کریے ذرا۔ حاجی ماجد گجر صاحب واسطے اچیچے طور تے کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تاں 24 گھنٹے نشہ رہندا اپنیاں یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ 24 گھنٹے نشہ رہندا اپنیاں یاراں دا۔ میرا یار، میرا نکا ویر سوہنا گجر، حاجی ماجد گجر صاحب، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ حاجی نواز بھٹی ساڈے بھائی اور چوہدری شاہ محمود کراچی والے۔ ایہہ بھائی اک کبڈی نہیں، اس دھرتی دا پیار ہے، سچے سچے پنجابی ہونے دا پیار ہے کہ کراچی توں اٹھ کے چوہدری شاہ محمود صاحب کراچی توں آ کے اک کبڈی دا ایڈا وڈا ایونٹ، ایڈا وڈا اکٹھ رکھدے آ ایتھے تہاڈے پنڈ وچ۔ ہیلو، آ بھائی، اک منٹ یار، آ گراؤنڈ کلیئر کرو یار۔ ڈھولی، کھڑ جاؤ، کھڑ جاؤ۔ اک منٹ، اک منٹ، کھڑ جاؤ، کھڑ جاؤ۔ پروہنے آ لین دیو، فیر وجا لیو۔ ٹیماں جیہڑیاں نیں، اوہ تیار شیار ہو کے گراؤنڈ دے وچ آ جان۔ حاجی جماعت، ادھر آ ذرا۔ اوئے اک منٹ، اک منٹ۔ سونے دی چوڑی۔ رانا نال گانا وی دسو۔ لؤ جی، ساڈے نال نیں بئی طاہر جی، ایہنوں فوکس کریو تھوڑا جیہا۔ ساڈے نال نیں چوہدری شاہد محمود جی کراچی والے اور حاجی جماعت علی گجر، استاد ججی گجر ہوریں وی گراؤنڈ دے وچ نیں، ذمہ داریاں نیں۔ ایہہ اوہ سنگت آ، ایہہ اوہ بھرا آ جیہدے سر تے پگ آ ایس ایونٹ دی۔ حق نئیں رکھنا، باقی گلاں بعد وچ ہون گیاں۔ جیہڑا جیہڑا کبڈی نال پیار کردا، اک واری حاجی شاہد محمود جی کراچی والے، ایہناں لئی تاڑیاں مار کے دسیو ذرا زوردار۔ رب ایہناں نوں چڑھدی کلا وچ رکھے۔ وڈے مان، وڈے پیار نیں۔ نال حاجی جماعت علی صاحب، چوہدری شاہد محمود کراچی والے، اسیں دلوں thank you کردے آں، جنہاں دے مان نال، پیار نال اج 40 چک دے وچ دو تکڑیاں کلباں، سارے سٹار آ رہے نیں، سارے سپر سٹار ساڈے میدان دا شنگار ہون گے۔ جناب چوہدری شاہد محمود جی کراچی والے اور ایس ٹائم جناب حاجی جماعت علی گجر صاحب، اسیں دلوں thank you کردے آں۔ اور حاجی جماعت علی صاحب، ایہناں دی فرمائش سی، اسیں اوہناں دا وی thank you کردے آں بئی ایہناں دی فرمائش تے جناب حاجی جماعت علی گجر صاحب، ساڈا ٹک ٹاک تے ہٹ شعر بئی حاجی جماعت علی گجر صاحب کہ کسے وجہ توں میں چپ آں، ایویں بھلے پھردے نیں۔ کسے وجہ توں میں چپ آں، ایویں بھلے پھردے نیں۔ اج کل سانوں ڈیگن لئی کجھ کتے کھلے پھردے نیں۔ تے یار کے وی اگوں بے خوف ہو کے کھلے ڈلھے پھردے نیں۔ دسو پرانے بوہڑ نوں ڈیگن لئی کجھ ہوا دے بلے پھردے نیں۔ دسو پرانے بوہڑ نوں ڈیگن لئی کجھ ہوا دے بلے پھردے نیں۔ بئی حاجی جماعت علی گجر جی، زین دے والد صاحب، بہت زیادہ شکریہ۔ ٹیماں جیہڑیاں نیں وڈیاں، اوہ ریڈی شیڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جاؤ، آپاں سمیں نال میچ شروع کرا لئیے کہ اسیں دنیا دے دکھاں اگے تان لینی ہک، اک واری زندگی چ ہونا پورا ہٹ۔ جیہڑے اج کہندے نیں what is this, اوہی کل کہن گے I like it. اک واری دنیا تے نام بناؤنا آ، اسیں جگ اتے گاہ جیہا پاؤنا آ۔ اج جیہڑے آکھدے نیں I hate you, کل اوہی کہن گے I miss you. اج کل جیہڑے سانوں کردے ریجیکٹ آ، اوہناں لئی وی دل وچ پوری رسپیکٹ آ۔ اوئے اسیں دنیا دے دکھاں اگے تان لینی ہک، اک واری زندگی چ ہونا پورا ہٹ۔ کہ اوہ کدے وی منزل نہیں پاؤندے جیہڑے دل دے تھوڑے ہوندے نیں۔ اوہ کسے کرتوت دے مالک نہیں جیہڑے پھوکے ای چوڑے ہوندے نیں۔ اوہ دکھ ویلے کلیاں رہ جاندے جیہڑے ڈھڈ دے کوڑھے ہوندے نیں۔ اوہ پوے مشکل تے اج دیاں سجناں نے اگوں منہ مروڑے ہوندے نیں۔ پوے مشکل تے اج دیاں سجناں نے اگوں منہ مروڑے ہوندے نیں۔ ایہہ پت پنجاب دا اج سکرین تے نہیں آ رہیا، طاہر گجرا۔ استاد پارس جی، پت پنجاب دا آ گیا ساڈے گراؤنڈ وچ۔ ہاں جی، کاکا گجر مالن شاہ والا، پت پنجاب دا۔ ساڈے ایس علاقے دے وچ فیصل آباد ڈویژن توں باہر آؤندے آں، ساہیوال ڈویژن دے وچ، ایدھر آ کے ملتان ڈویژن دے وچ کاکا گجر پت پنجاب دا مالن شاہ والا بائی اک برانڈ اے۔ ایہدے واسطے میں کہندا ہوندا، کاکا، ایہہ انکھی پتر لاڈلا، تاں ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، تاں ماں دے سر دی شان اے۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ اے۔ ایہہ جاپدا وچ میدان تے کلا وی جیویں لکھ اے، کلا وی لکھاں ورگا ساڈا کاکا گجر پت پنجاب دا مالن شاہ والا۔ چوہدری سجاد اکبر گجر صاحب، چوہدری آصف رحمان گجر صاحب، تہاڈیاں محبتاں، پیار پریتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ اور کاکا گجر جی، بسم اللہ۔ جی، بائی جاج پارس جی، ویلکم تہانوں آیاں نوں۔ آہ منڈے کہندے توں سکرین تے نہیں سی آیا، میں عوام دا بھلا سوچن ڈیا۔ یقین کر، 17 گیڑے میں ٹیماں مگر مار لئے تے کپڑے لاہ لئے، تر پیاں اوتھوں۔ منڈے کہندے توں کدھر چلا گیا، سکرین تے نہیں آؤن ڈیا سی۔ میں کہنا وی عوام یار کیہڑی کیہڑی دوروں، کسے نے دکان کھولنی سویرے، کسے نے پٹھے پاؤنے، کئی وچارے میرے وانگوں گھروں چوری آئے ہوندے، ہتھ ہتھ سنا پیا۔ ہیں بائی، پر ٹیماں آ گئیاں تے ہیرا بٹ we آ گیا۔ آئے ہائے ہائے، ڈائمنڈ آف کبڈی ہیرا بٹ۔ اور ٹیماں مگر کینیڈا دے وچ تسی جاؤ، مینوں اک میرا یار آ ستا چاہل۔ کاکا، میں تینوں دسن لگا، ستا چاہل، اسیں ٹورنٹو توں نا وینکوور جا رہے سی۔ میں کہیا، ستے بائی، توں کبڈی کھیڈی وی اے اور کبڈی اینے سالاں توں کرا وی رہیا ایں، کی لگدا ساڈے لہندے پنجاب چ کیہڑا ریڈر تینوں پسند اے؟ شیخ جی، پتا اوہنے کی کہیا؟ اوہنے کہیا، اک تاں مینا جٹ جہانیاں والا۔ پیلے یار، تاڑیاں مارو استاد امین جٹ واسطے، ایہو جیہے نام پیدا نہیں ہونے۔ اوہنے کہیا، ستا چاہل بہت بڑا کھڈاری اے، اج کل میٹرو کبڈی کلب جیہڑا ٹورنٹو اوہنوں چلا رہے آ، بھا جی سکھا مان دے نال مل کے۔ کہندا اک مینا جٹ جہانیاں والا اور دوآ ڈائمنڈ آف کبڈی رحمان اشتیاق ہیرا بٹ۔ او بھائی، جیہڑے ہیرے نال پیار کردے آ نا، تاڑیاں مار کے دسو، اج ہیرا پجیا تہاڈی گراؤنڈ دے وچ۔ ایہہ اوہ کھڈاری آ میرے، کچنر توں لے کے CA centre Brampton اور البرٹا، وینکوور، BC دی ہر گراؤنڈ دے وچ، کینیڈا دے وچ، جیویں میں وڈی گل نہ آکھاں، پوجدے آ ساڈے NRI بائی جیہڑے آ نا، ساڈے سردار بائی پوجدے آ ہیرے بٹ نوں کہ ہیرا ہیرا ہوئی ہے جہان اندر۔ عباس بٹ وی پباں بھار ہویا۔ جد کھلری لو اس ہیرے دی، فیر جوہری دا رج ستکار ہویا۔ تے نکی عمر چ وڈا ناں بنیا، ایہدا فین سارا سنسار ہویا۔ تاں لگے بھار ریڈراں دا سردار ہویا۔ ساڈے لہندے پنجاب چوں بڑے بڑے ریڈر ہوئے، میں کسے دی نندیا نہیں بائی کردا، پر استاد امین جٹ نوں سردار مندے آ جاں ہن ہیرے نوں مندے آ؟ اونج تاں ساڈا بلال محسن ڈھلوں، تہانوں پتہ، اتھرا جٹ سرا کراؤندا، ہور بڑے، بھالو بہت ودھیا کھیڈیا کینیڈا دا سیزن، فیصل وٹو بہت ودھیا کھیڈیا، سارے منڈے ودھیا کھیڈدے، پر سردار بائی جی دا ستکار کردے آ۔ میرا یار حاجی آصف صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ ساڈے مہماناں دے وچ۔ اور میرا بہت سوہنا ویر آ چودھری سجاد اکبر گجر۔ ایہہ ویرے دھپ چھاں دی یاری اے، دکھ سکھ دی یاری اے۔ چودھری سجاد اکبر گجر صاحب کتھے گئے آ؟ چودھری سجاد اکبر گجر میرا یار اے، یاراں دا یار آ، متراں دا متر اے۔ چودھری رحمان آصف گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب حاجی ماجد گجر، حاجی ماجد، تیری اک نظم رہندی ہلے، اوہ تیرا 5000 میں پورا کروں گا دو نظماں دا۔ ایہہ پیر وارث شاہ سرکار رحمت اللہ علیہ نے صداقت جیہڑی پنجاب دی سویر لکھی سیگی، پنجاب دی جیہڑی سویر لکھی سی، اوہ میں اپنے آواز وچ ریکارڈ کرائی اور لوکاں نے بڑا پیار ستکار دتا۔ میں حاجی ماجد صاحب، تہاڈی فرمائش تے دوئی وی پوری کر دینے آں کہ چڑی چوک دی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھ دے وچ مدانیاں نی۔ جدوں صبح صادق ہوئی آن روشن، تدوں لالیاں آن چچلانیاں نی۔ کاروبار دے وچ جہان ہویا، چرخے ڈاہندیاں پھرن سوانیاں نی۔ اک نے اٹھ کے رڑکا پا دتا، اک دھوندیاں پھرن مدھانیاں نی۔ پانی لاؤن نوں کامیاں کھوہ جتے، بیٹھے گادھی تے لین جھلانیاں نی۔ تے لئیاں کڈھ پرنالیاں ہالیاں نے، جنہاں سیاں بھوئیں نوں لانیاں نی۔ تے شروع حافظاں ورد قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نی۔ چودھری آصف گجر صاحب، ساڈے اج دے مہمان خصوصی حاجی ضیاء گجر صاحب، حافظ عطا گجر صاحب جدہ، لائیو دیکھ رہے جی ساڈے جدہ توں۔ ویرے، میں تاں ایہہ آ جیہڑے پیج آ نا سارے، ایہناں دا خاص طور تے بہت زیادہ شکریہ، جیہڑے ساڈے UAE دے وچ بیٹھے آ، سعودیہ چ بیٹھے آ، یورپ چ بیٹھے آ، کینیڈا چ بیٹھے، دنیا دے وکھو وکھ حصیاں دے وچ، وکھو وکھ کونیاں کھونجیاں چ بیٹھے ہوئے ساڈے پنجابیاں نوں تسیں کبڈی پہنچاؤندے او، تہانوں سلام اے۔ اور سپورٹس نواں لاہور، چودھری احمد گجر جی اور قیصر اپنا، وقاص مغل اپنا، کبڈی جان پنجابیاں دی، اور ہور کوئی چینل اے ویرے، میرے کول نام مس ہو گیا، فیر نہ کہیو۔ کبڈی دا عشق نمبر 1 کبڈی پیج، چودھری عبدالرحمن گجر صاحب، طیب گجر، طاہر گجر، عثمان گجر، حسان گجر اور عرفان گجر ہوناں دی 7 لکھ سبسکرائبر ہویا اور پاکستان the number 1 kabaddi پیج بن گیا، کبڈی یوٹیوب چینل بن گیا۔ ڈھیر او آ گیا راجپوت، تاڑیاں۔ آ راہ چھڈ دیو سوہنے، راہ چھڈ دیو ذرا۔ بائی جاج پارس، کر دے گل۔ آ گیا، آ گیا۔ او جیہنوں کوئی جن کہندا، کوئی چٹان کہندا، کوئی پہاڑ کہندا، عبیداللہ راجپوت۔ چودھری ندیم سرور گجر صاحب، لوکی اگوں گڑتیاں دواؤندے آ، اپنے نویں جمے جواکاں نوں گڑتیاں دواؤندے ایہدے کولوں۔ آ گیا عبیداللہ راجپوت۔ عبداللہ پاکستانی میں دیکھ رہیا۔ تبشر، ہاں میں دیکھ رہیا تیاریاں چ۔ او میرا شہزادہ آیا، او آیا شیران ساجد بھٹو، چودھری شہباز علی بندیشہ صاحب، ملک احمد تھیم صاحب، چودھری سفیان گل 54 ٹوٹیاں۔ کاں نوں نہیں جاندی توں، اِل نوں نہیں جاندی، وڈیے رکانے، نی توں گل نوں نہیں جاندی۔ آ گیا نبیل بندیشہ، شیران ساجد بھٹو، جیہڑا کینیڈا ہووے یا یورپ ہووے، سارے کھڈاریاں نوں سون نہیں دیندا۔ ساری رات سارے کھڈاریاں نوں ہسن کھیڈن والا ساڈا یار تبشر جاواں، میں صدقے جاواں۔ چاچا اختر سدھو وڈا پروموٹر اے۔ چاچا جی، welcome, welcome. آ آیا عبیداللہ راجپوت۔ او یار، تاڑیاں گھٹ اے۔ طلحہ جٹ چشتیاں والا، امتیاز عالم دا شیر۔ آ گیا شہباز پاڈا، ایلا جٹ۔ او بھائی، اک توں اک تگڑا کھڈاری، رانا مہری 40 والا۔ او آ گیا ساڈا بھاولی جٹ، ملک فوجی منظور ملک دا پت۔ اور آ منڈا جیہدے پنڈ میں راتی میچ کیتا، چودھری غلام حیدر رندھاوا، وڈا پروموٹر، جھوٹا پروموٹر، اوہنے ایہناں دے پنڈ میچ کرایا۔ میاں مقدس اور علی وڑاچ لاہور والا۔ تاڑیاں مار، استاد گلو آ گیا، استاد گلو آ گیا جی۔ لو جی، اک توں آہا چودھری ندیم سرور گجر صاحب، آہا منڈے سارے پچھلے سال کینیڈا کھیڈ کے آئے آ، ایہناں وچوں یورپ وی کھیڈدے آ۔ تبشر جٹ، دلہ پاکستانی، دلیا قائم اے؟ ہاں، جٹ پورا قائم اے۔ کڈھ دینے وہم اے۔ پنڈ نظام پورہ شاہ کوٹ توں آپاں ایہدے ڈھاباں نوں جائیے تے رستے جیہڑا کھبے ہتھ پنڈ آؤندا اے، اوہ شہباز پاڈا ولک پنڈ دھاروالی اے۔ عابد وڑائچ، الطاف بٹ ہوراں دا مان اے۔ میاں مقدس 56 جیم بے چھوٹا کیالہ۔ ایس ویلے عمر گجر، گجرا، میں صدقے گجرا، سوہنا سوہنا ہو گیا، باپو بن گیا نا، رب نے پت دتا، اس توں بعد حسن ہی نکھر گیا۔ عمر گجر میرا سوہنا ویرا اور ایڈا ساؤ سبھا والا، پنڈ 85 آ، منڈا لمبڑاں دا ایہہ۔ آہ دیکھ بھاولی جٹ آ گیا، شرام ساجد بھٹو۔ بھائی جتھے اسیں آ نا کبڈی والے، اوتھے اگر بھٹو ہیگا تاں سمجھو کوئی بوریت نہیں۔ کینیڈا ہووو تے انج لگدا ڈجگوٹ پھرن ڈئے آ، اینا رونق لا کے رکھنا، سب دا دل لاؤن والا ساڈا شہزادہ۔ اور رانا مہری پچھلے سال میرے نال کینیڈا گیا، انفٹ ہون دا کر کے سی اے سینٹر برمپٹن دے پہلے میچ چ باہر ہویا۔ ایس سال انشاءاللہ کینیڈا۔ رانا مہری پت، جہاز نوں ٹاکی شاکی وج گئی اے، بس آپاں ہارن دینا تے ہن نکلن والے ہی آں۔ ایس سمیں ساڈے میدان وچالے حاجی عبداللہ دے باپو جان حاجی انور صاحب 42 والے، اسیں دلوں thank you کردے آں۔ حاجی عبداللہ گجر جی، بھئی ابوبکر گجر اوہناں دے باپو جان، ایس سمیں جناب بہت زیادہ ویلکم۔ حاجی انور گجر صاحب 42 والے، بہت زیادہ thank you. وڈا سیٹ بنایا ایہناں دے پتراں نے۔ بھئی حاجی عبداللہ گجر، بہت زیادہ دلوں ویلکم بائی جی ہوراں دا۔ اج بہت تکڑا مقابلہ ہون جا رہیا ویرو۔ علی لاہوریا، لاہور والا منڈا کہندے جیہڑا بھئی ٹی وی تے آؤندا آ، مشہوریاں وچ آؤندا آ، علی لاہور والا آیا ہویا۔ اودھر میاں مقدس آ، کہندے طاہر گجرا لاہور والا آ گیا اے۔ ببر شیر برانڈ کبڈی کھڈاری، لاہور والیا تیری دنیا دیوانی آ طاہر گجرا، کہ منڈا لاہور والا آتیا کراؤندا، سرے دیاں ریڈراں نوں ودھ ودھ ڈھاؤندا، بکرے بلاؤندا، جپھے تکڑے لاؤندا۔ اوہ لاہور دی دھرتی آلا علی، اوہ کہندے کینیڈا دے ریڈراں دے انجن آ پاؤندا۔ جے حق نہیں رکھنا، اک واری گبھرو لئی تاڑی مار کے دسیو، بدھان 40 والیو، کنا کو پیار۔ سارے تاڑی مارو یار، سارے تاڑی مارو۔ بھئی کوئی حق نہ رکھیو ایہدا۔ دنیا جاندی ہے اس کھڈاری نوں۔ حاجی عبداللہ گجر، رانا صداقت، حاجی عبداللہ گجر صاحب جیہڑے آ نا، رانا صداقت، حاجی عبداللہ گجر صاحب دے باپو جی دا سواگت ہے۔ ایہہ اوہ سپوت جمیا تسیں حاجی عبداللہ گجر، جیہڑا لکھاں روپئیے لا کے کبڈی دے ودھا لئی، کبڈی دے پروموشن لئی کم کرنے والا بندہ ساڈا حاجی عبداللہ گجر جی، حاجی اور ابوبکر گجر جی، سوہنے سپوت ہے۔ کہندے نا، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں تے، جنہاں جم چھڈے کوہڈی دے سٹار جگ تے۔ جناب حاجی عبداللہ گجر صاحب، تہاڈیاں محبتاں نوں سلام ہے، تہاڈے باپو جی نوں وی سلام ہے جی۔ رانا صداقت صاحب۔ حاجی صاحب، ٹیم لے کے آ جاؤ ذرا گراؤنڈ دے وچ۔ سپر سٹار آئے ہوئے نیں۔ میاں مقدس، میاں مقدس آ گیا، منڈا رائیاں دا، منڈا مہراں دا ویرو آیا ہویا ہے۔ حاجی دانش جی، اسیں دلوں thank you کردے ہاں۔ حاجی دانش جی، ساڈے ویر سعودی والے، 1000 روپئیے دے مان بائی جی ہوراں ولوں سانجھے ہوئے نیں، بہت زیادہ thank you. بھائی اسد گجر، بھائی علی گجر، بائی جی ہوراں دا وی دلوں thank you کردے ہاں اسیں۔ آہ منڈا آیا بھئی میاں مقدس، بھئی ارائیں برادری دا مان۔ اک واری اس کھڈاری دی کھیڈ وی پسند آ جنہوں جنہوں، تاڑی ماریو ویریو ذرا زوردار۔ ایہنوں جگ جاندا، ایہنوں جگ جاندا، کوئی ٹکرے میدانے متراں دے ہان دا۔ منڈا کہنا نہ اوہ منے کسے کھبی خان دا۔ سارا جگ آکھے بئی ایہدے وچوں مینوں شکیلا جٹ جاپے بئی، ایہدے وچوں مینوں شکیلا جٹ جاپے بئی۔ میاں مقدس، ارائیں برادری دا فخر اج تہاڈے سامنے آیا ہویا ہے۔ جگ جاندا ہے، دنیا دیوانی ہے اس کھڈاری دی۔ رب سدا چڑھدی کلا وچ رکھے اس کھڈاری نوں۔ رانا صداقت، thank you کردے اسیں۔ رانا صداقت، 2024 دے وچ جد بھاجی نیٹو کنگ ہونی، سکھے مان ہونی، شندا چروال، لکی کرالی، میرے پنڈ والے کپ دے اتے the selection ہوئی کینیڈا واسطے۔ بھاجی دیو مان جی، شندا چروال، نیٹو کنگ جی، لڈو بھاجی، لکی کرالی، ایہناں سب نے میرے پنڈ والے میچ تے ایہنوں کینیڈا لئی سلیکٹ کیتا تے ایہہ منڈا میرے نال پہلا سیزن کھیڈ کے وی آیا کینیڈا جی، کاکا جی۔ حاجی عبداللہ، اوہ نہ ہووے کہ آہ بندے آپاں نوں آہ بانس ای پٹ کے تے ٹھوکن لگ پین۔ او یار، ایہناں دا خیال کرو، ایہہ مغرب ویلے دے بیٹھے آ۔ آ جاؤ بھرا جی، آ جاؤ، بڑی مہربانی آ۔ تے جے میں کوئی گہر کے گل کردا، مڑ کے سویر نوں گالاں کڈھدے آ۔ ہور کی کراں؟ ویر جی۔ اوئے آ جاؤ یار، آ جاؤ، مہربانی اے عبداللہ بھائی، آ جاؤ۔ یار، جیہڑے بندے اگے کھڑے آ، بہہ جاؤ۔ جیہڑے میرے کم کرن والے ویرے، ایہہ نہ تسیں کرو، جیہڑے تہاڈے کرن والا اوہ تاں کر لو پہلے۔ آہ بندے تسیں بٹھاؤنے آ۔ میرے ہتھ چ مائیک آ، میرے کول کوئی ڈانگ آ، میں بٹھا دینے آ؟ ایہہ سانوں کوئی کاس توں کہندے آ، بٹھاؤ ایہناں نوں۔ بلال کمانڈو بٹھاؤ بھائی، ایدھر نہ آؤ، میرے کول اعلان کراؤ، بندے بٹھاؤ۔ میاں مقدس راتیں حاجی آصف رحمان گجر صاحب، راتیں ایہدے پنڈ کپ ہویا، جیہدا سویرے آپاں 3 وجے فائنل کرایا۔ چودھری سفیان گل صاحب، چودھری غلام حیدر رندھاوا، بڑے کیالے دی بڑی پگ اے، جیہنے اوتھے دس دتا، دھن دھن کراتی، پاؤنڈاں دی، ڈالراں دی بارش کراتی۔ چودھری غلام حیدر رندھاوا بڑے کیالے والے، اوہ کپ جیہڑا ہویا، میچ ہویا، آؤن والے سال تک یاد رکھیا جاؤگا، جتھے میاں مقدس بہت ودھیا کھیڈیا، بیسٹ وی ہویا اوتھے۔ اور نبیل بندیشہ آ گیا، سفیان گل، عامر شکیل بندیشہ، ساڈا 54 ٹوٹیاں والا، لائلپور دا شہزادہ پروموٹر، چودھری شہباز علی بندیشہ صاحب the seat S ویلے۔ ملک احمد تھہیم کتھے آ؟ تھہیم جی، رک کے نئیں کھڑی دا ہوندا۔ آہ دیکھ، ملک احمد تھہیم، چودھری شہباز علی بندیشہ، بندیشہ رائل بیلجیم میٹرو، جناب سکھا مان جی، بلال بندیشہ، مرزا مجاہد، رانا جاوید کوثر بیلجیم، جناب ساڈا آصف ورک سوجاں والا جٹ، چودھری بلال بندیشہ، اختر سدھو، ندیم راشد سانسی، ساڈے عاطف یعقوب چیمہ صاحب، آصف یعقوب چیمہ صاحب، اور چاچا اختر سدھو آ گیا اے۔ چاچا اختر سدھو کتھے اے؟ چاچا اختر سدھو جی، ساڈا اوہ پروموٹر اے جیہڑے بندیشہ رائل بیلجیم نوں پورا، میٹرو نوں پورا پیار کردے۔ پچھلے سال چودھری شہباز علی بندیشہ صاحب کیلگری والی دعوت اے، کیلگری والی دعوت جتھے سونے دی چین نال مان سمان ہویا سی، سردار ویراں کیتا سی چودھری شہباز علی بندیشہ دا۔ جی رانا صداقت جی۔ چودھری عمر گجر جی، سعودی والے ساڈے ویر، 5000 روپئیے دے بائی جی ہوراں ولوں مان پہنچے نیں۔ چودھری عمر گجر صاحب سعودی والے، اسیں دلوں thank you کردے آں۔ ساڈے سندھو صاحب وی آ گئے نیں۔ چودھری عمر گجر جی سعودی والے، وڈے مان وڈے پیار نیں۔ کہ رکھیں امید نہ کسے وی یار اتے، اج کل دے سجناں دا کوئی اعتبار نہیں۔ اپنی غرض تائیں سارے نال رہندے، بناں غرضوں کوئی جانثار نہیں۔ تے ماڑے ٹائم which جیہڑا ہووے پچھے، سمجھیو اس بندے دا دلوں پیار نہیں۔ او چوکیدار ہوندیاں وی جے ہون چوریاں، مت سمجھیو کہ اوہ گناہگار نہیں۔ رکھیں امید نہ کسے وی یار اتے، اج کل دے سجناں دا کوئی اعتبار نہیں۔ حاجی ماجد گجر جی اور چودھری عمر گجر صاحب سعودی والے، بہت زیادہ thank you کردے سی۔ حاجی الیاس صاحب، چودھری مزمل کالم صاحب، جاوید صاحب، 2000 روپئیے دے مان اوہناں۔ چودھری بلال ڈھینڈسا، چودھری مزمل سلطان کالم صاحب، ندیم راشد سانسی جی اور چاچا اختر سدھو جی، اوہناں ولوں 10,000 روپیہ میرے واسطے۔ لو جی، آ گئے، ناجی وڑائچ آ گیا شیر، آ گیا بابا آصف والا، کاشی سندھو آ گیا، آ گیا حاجی عبداللہ گجر، اوہ جیہدا ناں بولدا اے امبراں دے تاریاں جنا، حاجی عبداللہ گجر، بابا آصف والا، آ گیا کاشی سندھو، ناجی وڑائچ۔ ایس ویلے رانا حیدر، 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 ورلڈ ریکارڈ ہولڈر رانا حیدر، عبیداللہ سنگھیڑا آ گیا میدان دے وچ ایس ویلے۔ آہ دیکھو ذرا، آ گئے میدان دے وچ سردار ذوالقرنین ڈوگر، ندیاں والا سردار محمد علی بٹ، شیر دا شیر پت، استاد غلام عباس بٹ the شیر۔ او میں صدقے جاواں، او ساڈا مانی ملہی آ گیا، اور بلال کمانڈو، او تیرا یار آ گیا میاں آسو، اور آ گیا ایس ویلے اوہ آ گیا، او بھائی سب توں زیادہ جیہنوں دنیا پیار کردی اے، تاڑیاں نال سواگت کرو، بلال محسن ڈھلوں۔ تاڑیاں مارو یار ذرا۔ بلال محسن ڈھلوں، فخر رندھاوا، جامی جھنگ والا۔ آہ دیکھ ذرا، آ گیا سیٹ ایس ویلے۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب ایس ویلے میدان دے وچ پج گیا۔ آہ ساڈا سعید اقبال سرگودھیا، مٹھو جٹ، آہ سیوا سنگھ رانا جی، اینڈی دھگے ہونی، اوہناں دا کلب ایس ویلے، استاد غلام عباس بٹ ہوناں دا کلب۔ جناب ساڈے چودھری آصف رحمان گجر صاحب، حاجی ضیاء گجر صاحب، حاجی عطاء اللہ گجر صاحب، عطا گجر صاحب جدے والے لائیو نظارے لیندے ہوئے، چودھری آصف گجر جدے والے جناب لائیو نظارے ایس ویلے لیندے ہوئے، موجاں ماندے ہوئے۔ اور دیکھ جیہڑا شوکت سپاں والا، ناجی وڑائچ، سابقہ ساڈا سپر سٹار کھڈاری ناجی وڑائچ آف قادرآباد، آصف والا، بابا آصف والا جی۔ یار۔ بھا جی مٹھو جٹ، Canada, Toronto house of tyre, استاد غلام عباس بٹ، سعید اقبال سرگودھیا، ایہہ جناب ایہناں دیاں سنگتاں۔ کالی گجر جی، بہت زیادہ شکریہ، میرا ویر، میرے نال باہلا ای پیار کرنے والا۔ کالی گجر، بہت زیادہ شکریہ انعام دا۔ اور چاچا اختر سدھو جی اور بلال ڈھینڈسا، ندیم راشد سانسی، جناب ایہناں ولوں، چاچا اختر سدھو ہوراں ولوں 10,000 روپیہ میرے واسطے، محبتاں دا شکریہ۔ او یار، کمیٹی ولوں اعلان آ، بھاویں پنڈ دا بندہ آ، بھاویں باہر دا آ، ججی میرے کول کھڑا آ، بھئی عابد گجر کھڑا آ۔ آہ جیہڑے بھرا نیں سٹیج موہرے، بھاویں پنڈ دا بندہ آ، بھاویں باہر دا آ، ایہہ گراؤنڈ ایتھوں خالی کر دیو، جگہ چھڈ دیو۔ چودھری جاوید گجر صاحب دبئی والے، بہت زیادہ شکریہ جی انعام دا، حوصلہ افزائی دا۔ چودھری جاوید گجر، چودھری آصف رحمان گجر صاحب، ایس ویلے ٹاپ دے کھڈاری۔ آپاں دیکھدے آں سعید اقبال سرگودھیے the seat, S ویلے آپاں دیکھ رہے آں بھا جی مٹھو جٹ، استاد غلام عباس بٹ the seat جی۔ بھئی ہیرا بٹ سپر سٹار کبڈی کھڈاری۔ ہیریا، دو قدم چل کے ایدھر آ جا ویریا۔ استاد کاکا گجر تیرا مان پیار سانجھا کرن لگا آ۔ بھئی دنیا دیوانی ہے جیہڑے سپر سٹار دی۔ بھئی اک واری ویریو تاڑی مار کے تے تاڑیاں۔ ہیرے بٹ نال ویریو۔ دھکڑ دھاوی ہیرا گجر بٹ۔ پت پنجاب دا۔ کاکے گجر ولوں ہیرے بٹ the پگ دے نال تے ہار نال مان ہو رہیا ویریو۔ پگ دے نال تے ہار دے نال مان پیار سانجھا ہوندا ہویا اے کہ ببر شیر وانگوں گجدا ہے میدان اندر، ایہہ ودھ کے پاؤندا ہے ریڈ جدوں، اوہ 100% پوائنٹ آ لے کے آؤندا، ایہدا جاپھیاں نال ہوندا ہے بھیڑ جدوں، اوہ تاڑیاں نال گونجدا آ میدان سارا، ہیرا سوہنی بہاؤندا ہے کھیڈ جدوں، ببر شیر وانگوں گجدا ہے میدان اندر، ایہہ ودھ کے پاؤندا ہے ریڈ جدوں۔ استاد غلام عباس بٹ the شیر شاگرد مٹھو بھا جی دا مان۔ اک واری تاڑی مار دیو ویریو ہیرے لئی۔ تاڑی مار دیو ویریو ذرا۔ دیہاڑی وچ ہیرا بٹ آیا ہویا۔ دھکڑ دھاوی۔ جی جی۔ اک واری اوہ گل سنا دے، ہن کلپ بن جو۔ جدوں اوہناں آکھیا، "کرتت، او دو جنے ای پھڑ لو"، سن 17 والی گل سنا دے۔ ہاں جی، ایہہ بھائی دو دو جنے وی نہیں رل کے پھڑ ہوندے۔ میں ایسے لئی تاں ایہدے واسطے کہندا ہوندا کہ بھاگاں والی ماں نے جمیا ایہہ انمول نگینہ، بوٹیاں دے ول اڈدا آؤندا جیوں کبوتر چینہ، ہر میدانے چوڑا کیتا ایہنے گرو دا سینہ۔ پارس کرے دعاواں ربا، لگے نظر کدی نہ۔ دھکڑ دھاوی ہیرا بٹ، تے موٹے ٹاہلیاں ورگے پٹ، تے سینہ چوڑا چوپڑ دا۔ حاجی عبداللہ گجر جی۔ حاجی عبداللہ گجر، اس گجر نے اج 42 والے گجر نے ہیرا لے کے آ گیا بئی گجر، اج 40 پنڈ دے وچ برانڈ لے کے آ گیا حاجی عبداللہ گجر۔ بئی ابوبکر گجر، اسیں دلوں thank you کردے آں۔ ایہہ گجراں دے شیر پتر نیں، 42 والا شیر نہیں، ایہہ ببر شیر آ ویریو۔ بئی کالی گجر، بئی حاجی عبداللہ گجر، بئی ابوبکر گجر، زندہ باد آکھدے آں۔ لو جی، رحمان اشتیاق ہیرا بٹ اے، استاد غلام عباس بٹ اے، بھا جی مٹھو جٹ اے، سیوا سنگھ رانا۔ حاجی عبداللہ گجر جی، تہانوں سلام اے، تہاڈے باپو جی نوں وی سلام اے۔ ایہہ پلے خرچنے، جیب خرچنی ہر بندے دے وس چ نہیں ہوندا۔ کہندے نا، فوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پارس بانہہ وچ ہونا ٹل چاہیدا، تاں اوکھا کم ہوندا چدھرا کرنی۔ جیب نہیں ایہدے لئی تاں دل چاہیدا۔ حاجی عبداللہ گجر نے جیہڑی ٹیم جوڑی اے نا ویرے، ایہہ گھٹو گھٹ 4.5 لکھ دی اے۔ اسیں وی تاں روز کبڈی دے ای ہنے آں نا۔ 4.5، 5 لکھ دی ٹیم ایس ویلے جوڑی ہوئی اے۔ اور دوجے پاسے شہباز علی بندیشے دی ٹیم اے، اوہ وی 4.5، 5 لکھ دی ٹیم اے ایس ویلے۔ او ویرے، او بھائی، ہن سارے باہر آ جاؤ۔ ڈھولی باؤ، تسیں وی بہہ جاؤ ایتھے۔ بہہ جاؤ، بہہ جاؤ ایتھے سائیڈ تے۔ بھرا جی، سارے باہر آ جاؤ۔ ایہناں پلیئراں نے کھیڈ کے ماشاءاللہ، اللہ ایہناں نوں تندرستی دیوے۔ ایتھے سیلفیاں بعد چ بنایو۔ آ جاؤ، آ جاؤ۔ ریفری بھائی فضل حق، عابد بھائی، شروع کراؤ۔ ایہناں ساریاں نے باہر آ جانا، تسیں اک واری شروع کراؤ۔ ایہہ میچ شروع ہویا نا فضل حق، تاں ویرے فیر ای رش گھٹنا، نہیں تے جنے سٹار آئے ہوئے آ، ایہناں دے لکھاں چ فین اے۔ حاجی صاحب، تہانوں پتہ ای اے، ایہناں دیاں تاں سیلفیاں ای 6-6 گھنٹے چلنیاں۔ ہالے تاں شوکت سپاں والا، رانا حیدر، بھاولی جٹ، آہ دیکھ تبشر جٹ، دلہ پاکستانی، طلحہ جٹ چشتیاں والا۔ آہ بائی اوہ کھڈاری اے، عبیداللہ سنگھیڑا ساڈا، جسونت سنگھ باسی، اربن کوسٹ والے، گورو باسی، راجن باسی، سٹیو دلے، سکھ پڈھیر، حاجی خورشید عالم سندھو اور چوہدری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائز، چلی ویب BC Canada والے، اوہناں دا کھڈاری عبیداللہ سنگھیڑا اور the king of Calgary Chaudhry عرفان اکرم وڑائچ اے۔ اوہناں دے کھڈاری ایس ویلے میدان چ پجے ہوئے آ۔ دوئے پاسے بھا جی مٹھو جٹ، سعید اقبال سرگودھیا، سیوا سنگھ رانا جی اور استاد غلام عباس بٹ the مان۔ مانی ملی، کلیجہ ٹھر گیا تینوں دیکھ کے، رب سوہنا بری نظر توں بچاوے۔ حاجی رفیق ملی دا پت، پنڈ 49 باٹھاں سکھاں والیاں۔ ایہہ بائی جی بالکل اینڈ تے پنڈ جی صداقت۔ بھائی یارا، گراؤنڈ کلیئر کرو، او گراؤنڈ خالی کرو یار، اک منٹ۔ او میری گل سن لو یار، آہ ڈھول بند کر دیو ہن۔ کیہڑا ایتھے میلے تے دھمال وجن ڈئی یار؟ بیٹھ جاؤ، ڈھول بند کر دیو۔ آہ بندے سائیڈاں تے کرو تے ساڈے توں ناں ساڈے کول ہیگے آ، ایتھے لکھے آ، کمیٹی والے بندے توں علاوہ ساڈے کول کوئی بندہ نہ آوے، مہربانی آ ویریاں دی۔ ہن میچ دا سواد لو یار، جے اینے پیسے لا کے منڈے سدے آ تے تھوڑا جیہا اپنا ایتھوں سیٹنگ وی سیٹ رکھو، مہربانی ویریاں دی۔ کمیٹی نوں گزارش آ، بندے سنبھال کے رکھو، میچ بہت ودھیا ہونا آ، ایہدا نظارہ لے لو ویریو۔ سارے سٹار آئے ہوئے نیں، بھاولی جٹ آیا ہویا اے، ساجد جٹ دا شیر پتر، رانا عبداللہ جی، اوہناں دا مان بئی ساڈے ویر رانا اسد جی، رانا عبداللہ جی UK والے، اوہناں دا شیر آیا ہویا اے، بھاولی جٹ، جیہدے تے میں سپیشل شعر لکھیا سیگا کہ منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری، جدوں لیندا اے سٹینڈ، لاؤندا جپھے گھینٹ گھینٹ۔ ایہدا ایتھے ای امریکہ، ایہدا ایتھے ای انگلینڈ، ہوندا ریڈراں تے بھاری، منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ کہ باپو نے وی محنتاں نال گبھرو نوں پالیا، گبھرو نے گھٹ سمیں وچ ناں بنا لیا۔ اتوں رب سوہنے نے گڈی امبراں تے چاڑھی، منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ کہ میدان وچ جٹ آ شیر وانگوں گجدا، ریڈراں دے وچ میزائل وانگوں وجدا، وڈے وڈے ریڈراں دی مت جاندی ماری۔ منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ رانا داؤد جی، اوہ وی ساڈے نال لائیو جڑے ہوئے نیں۔ شانہ ڈوگر بھئی ذوالقرنین دا ویر وی ساڈے نال لائیو جڑیا ہویا اے، اسیں دلوں thank you کردے آں۔ جمشید باٹھ والا وی ساڈے نال لائیو جڑیا ہویا اے۔ پلیز میچ ہن شروع کرا دیو ویر بن کے۔ ہاں جی، تبشر جٹ، دلہ پاکستانی، رانا حیدر، کاشی سندھو دا مان، جنہے ورلڈ دے وچ ریکارڈ بنایا اے، سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار۔ شانہ ڈوگر ایس ویلے، شانے دیکھیا، ذوالقرنین دیکھیا ہونا بلے دے نال اج کل۔ ہاں جی، ٹورنٹو آیا ہویا، مینوں ویڈیو سٹی سی اوہنے۔ آہ ساڈا شانہ ڈوگر، اوہدا وڈا بھائی سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار رانا چاند۔ ایس ویلے نوجوان کھڈاریاں دے وچوں اک کہندا کہاؤندا ناں آ منڈے دا، چوٹی دے ریڈراں چ ناں بولدا اے، عمر گجر 85 والا، بلال گل اور عادل گل اور بھا جی شبا تھیاڑا، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یوبا سٹی USA والے مان کردے آ عمر گجر تے فخر رندھاوا، کاشی سندھو اور میاں مقدس۔ رات والے میچ دیاں ہالے تھکیویں نہیں لتھے اور چوہدری غلام حیدر رندھاوے نے جیہڑا اوتھے سرا کرایا بھائی، اوہ وی رجا کے گھلے۔ اک اک کھڈاری 2-2، 3-3 لکھ روپیہ لے کے گیا اوتھے، جیویں نوٹاں دی بارش ہوئی بھائی شبے تھیاڑے ولوں۔ اور چوہدری غلام حیدر رندھاوا بڑے جہاں اپنے بڑے کیالے والے اور بلال محسن ڈھلوں جی، ایس ویلے ویرے اوہ کھڈاری چوہدری افضل ڈھلوں، 51 سجاداں بوڑیال روڈ فیصل آباد، جنہے دھن دھن کرائی ویرے، جگ چ منایا اپنا لوہا۔ رب سوہنا ایہنوں بری نظر توں بچائے، چڑھدی کلا چ رکھے۔ شہباز پاڈا۔ سو آپاں رانا صداقت آکھ سکدے آں بھئی اک توں اک چنگا کھڑا۔ استاد ججی گجر، استاد شہباز بندیشہ جی بلا رہے نیں۔ استاد ججی گجر جی گراؤنڈ وچالے آ جان۔ او بھائی، بڑی مہربانی یار، سیلفیاں بعد چ بنا لیو۔ ایہدا مطلب وی کمیٹی پیار کردی اے۔ تے نالے جنے وی پہلواناں دے نال آئے پہلوان، ویلکم آ۔ کمیٹی ولوں اعلان آ کہ پرلیاں بتیاں دے پچھلے پاسے بیٹھ جانا، بڑی مہربانی آ۔ میچ شروع کرا دیو۔ آ چھڈ کے بہنا ادارہ یار، ویکھ کیہڑے کیہڑے چنگے پلیئر آ۔ تہاڈی بڑی مہربانی آ۔ ایہہ گراؤنڈ دا خیال رکھنا یار، دو پاسے ٹیماں بہت تگڑیاں۔ جنے وی ساڈے بھرا پردیساں جڑے ہوئے آ، اوہ جدوں ماحول ویکھدے آ نا، بندے وچ بہت زیادہ پھردے آ، اوہ محسوس کردے آ لائیو بہت زیادہ دنیا جڑی ہوئی آ، کیونکہ دوویں ٹیماں بہت برابر دیاں۔ اللہ جیہنوں عزت دوے۔ تے گراؤنڈ خالی کر دیو، بڑی مہربانی آ۔ آہ ساڈا عابد بھلوان پولیس والا تے جیلو گھوڑا، اوہناں دی فرمائش سیگی کہ میلہ میلیاں دا، یاراں بیلیاں دا، پیر فقیر امام زادے سنگ چھڈ گئے نیں یاراں بیلیاں دا۔ اوئے رانجھا بھائیاں نوں چھڈ فقیر بنیا، ہیر چھڈ گئی پور سہیلیاں دا۔ اک دن اساں پردیسیاں جگ توں ٹر جانا، تے کنڈا مار کے نہ حویلیاں دا۔ بڑی مہربانی آ، میچ شروع کرا دیو ریفری صاحب۔ ٹھیک ہو گیا صداقت۔ ہیلو۔ لو جی، میچ بھائی سٹارٹ کراؤ۔ حاجی عبداللہ گجر صاحب، چوہدری شہباز علی بندیشہ صاحب کھڑے آ، ساڈے چوہدری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب، چوہدری عاطف یعقوب چیمہ صاحب، چوہدری آصف یعقوب چیمہ، چوہدری ندیم راشد سانسی، ریحان سدھو صاحب، بلال ڈھینڈسا اور ساڈے مزمل سلطان کالوں صاحب، چاچا اختر سدھو جی، بہت محبتاں دا شکریہ۔ مرزا مجاہد الحرم fibre glass and plastic industries, مین صدر بائی پاس چوک والے، ساڈے ایہناں سارے ویراں دا بہت زیادہ شکریہ۔ آصف ورک ہے، سوجاں والا جٹ، حاجی عباس چیمہ صاحب جناب، ایہہ ساڈے بندیشہ رائل بیلجیم میٹرو والے اور بھاجی سکھا مان، ساڈے پردھان نیشنل کبڈی ایسوسی ایشن آف انٹیریو کینیڈا والے جناب، اوہناں دی کلب ہے۔ دوئے پاسے ساڈے استاد غلام عباس بٹ اور بھاجی مٹھو جٹ اور اوہناں دے نال سیوا سنگھ رانا جی دی محبت ہوندی ہے اور سعید اقبال سرگودھیا۔ جناب چوہدری سجاد اکبر گجر، میرا اوہ ببر شیر ویرا۔ ویرے، پورے سال دیاں سنگتاں، پورے سال دیاں محبتاں، پورے سال پیار پریتاں کرنے والا میرا بھائی چوہدری آصف رحمان گجر صاحب دا وی بہت بہت زیادہ شکریہ۔ جناب حاجی ضیاء گجر صاحب، حاجی عطا گجر صاحب جدہ والے، لائیو نظارے چوہدری آصف گجر صاحب اور چوہدری آصف رحمان گجر صاحب دا بہت زیادہ شکریہ۔ بھائی، میچ سٹارٹ کرا لو چھیتی۔ میچ شروع کرا دیو ویریو۔ ذوالقرنین ڈوگر آیا ہویا ویریو، ڈجکوٹ والا سپر سٹار کبڈی کھڈاری۔ بئی ناصر لک صاحب، 31 لکاں والی چوں، بئی ناصر لک جی، اوہناں دا وی اسیں دلوں thank you کردے آں، بہت بہت شکریہ۔ وڈے مان وڈے پیار نیں بائی جی ہوراں ولوں۔ اور مزمل چاندی گجر، بئی ساڈے ویر، ساڈے بھرا، ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں، اسیں بہت زیادہ دلوں ویلکم کردے آں۔ منا بھرا، ساڈے دیس پنجاب دے ہیرے بئی چاندی گجر جی، پنجاب پولیس والے، تھانہ شیخ فاضل، چاندی گجر صاحب ساڈے گراؤنڈ دا شنگار نیں۔ 2000 روپئیے دے مان نیں اوہناں ولوں۔ ایدھر جھنگ والا، جامی جھنگ والا، کہ دل دا نئیں ماڑا منڈا، شہر جھنگ والا منڈا، دل دا نئیں ماڑا منڈا۔ چوہدری عمران گجر صاحب، ایلیٹ فورس والے، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، ستکار دا۔ اور حاجی ماجد گجر صاحب ولوں اک واری فیر میرے لئی 5000 روپیہ، چوہدری عمران گجر، ایلیٹ فورس والے، اوہناں ولوں۔ اور ساڈے پردھان جی چوہدری شاہد محمود کراچی والے جناب، ایس ویلے اپنے پروہنیاں نوں پورا VIP protocol, decorum اور ستکار دیندے ہوئے چوہدری شاہد محمود کراچی والے، حاجی نواز بھٹی صاحب، چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA، PP 229، چوہدری نصیب گجر جی، بہت بہت زیادہ شکریہ۔ حاجی ماجد گجر صاحب اور چوہدری عمران گجر، ایلیٹ فورس، وڈا انعام، وڈا ستکار۔ چاچا اختر سدھو جی، چوہدری ندیم راشد سانسی صاحب، چوہدری بلال ڈھینڈسا، چوہدری مزمل سلطان کالوں اور ریحان سدھو جی، آصف یعقوب چیمہ جی، عاطف یعقوب چیمہ، طاہر گاما، ایڈمنٹن، کینیڈا۔ جناب، ایہناں ویراں دا بہت بہت زیادہ شکریہ۔ استاد شیرا جی، قادر آبادی شیرا آیا ہویا اے۔ اودھر استاد شہباز بندیشہ، اک وڈا نام کھیڈ کبڈی دے گراؤنڈاں دے وچ جگ جاندا اے۔ اودھر ملک احمد تھیم، جم وچ ماردا اے زور تیرے لئی۔ منڈا اج کل جم کردا اے۔ ملک احمد تھیم وی ساڈے میدان دا شنگار بنیا ہویا اے۔ اور ساڈے دیس پنجاب دے ہیرے، وڈے پروموٹراں دے مان پیار نیں بئی بھاجی سعید اقبال سرگودھیا، بئی بہت تکڑے کبڈی دے پروموٹر نیں، کہ سر اتوں لنگھن فلائی کر کے، اچیاں نیں گلاں تیرے یار دیاں۔ بئی سعید اقبال سرگودھیا جی، بھئی عاقب کالوں جی، بھئی وقاص رندھاوا، بھئی آصف صاحب بابا والا جی، بہت شکریہ۔ آصف بابا والا جی، ایہہ ساریاں پگاں دا اسیں thank you کردے آں۔ ٹیماں دونے تیار نیں کہ کبڈی کھیڈ کے جگ وچ چھا گئے۔ او ویکھ لو، گراؤنڈ وچ شیر آ گئے۔ ایہہ سوہنی کھیڈ وکھاؤندے نیں، تاں ہی تاں لوک مان کردے تاں نوٹ بھراؤندے نیں۔ ایہہ تڑکے اٹھ ڈنڈ ماردے اے، تاں ہی لوک سیلفیاں کھچ فیس بکاں اتے چاڑھدے اے۔ او چھڈو نشے پتے تاں ویہلے پنے نوں لا دیو لیک بئی۔ آ جاؤ مترو، تسیں وی سٹار بن جاؤ۔ آرمی تاں واپڈا تہانوں آ اڈیکدی۔ آ جاؤ مترو، تسیں وی سٹار بن جاؤ۔ آرمی تاں واپڈا تہانوں آ اڈیکدی۔ ہاں جی، رانا صاحب۔ چوہدری شاہد محمود جی کراچی والے، اوہناں ولوں چوہدری افتخار گجر جی، چوہدری سجاول گجر جی، چوہدری محمد خان صاحب، چوہدری محمد رضوان جی، ماجد غیاث جی، غیاث ٹریول ایجنسی والے، اور ملک عامر نصیر کھوکھر جی 263 والے، بھئی عثمان ارشد گجر جی 405 والے، اور علی رضا صاحب، بہت بہت thank you. ایہہ ساریاں پگاں دا چوہدری شاہد محمود جی کراچی والے، اوہناں ولوں اپنے یاراں دا دلوں thank you, دلوں ویلکم۔ وڈے ویر آئے ہوئے نیں ویریو۔ چوہدری شاہد محمود کراچی والے، اوہناں نوں آؤن والے سارے پروہنے دا سواگت۔ ساڈے حاجی ضیاء گجر صاحب، حاجی عطا گجر صاحب اور حاجی آصف گجر صاحب جدہ توں لائیو، اوہناں واسطے کہ ویہلے پھر پھر کے تاں بیڑا نہیں او گالیا، ٹاپ اتے رہنے دا بس شوق اک پالیا۔ ایویں لوکی کہندے رہندے پارس بڑا روڈ آ، متراں لئی لو، ویریاں لئی ایٹیٹیوڈ اے۔ حاجی آصف رحمان گجر صاحب، متراں لئی لو اور ویریاں لئی ایٹیٹیوڈ اے۔ محبتاں، پیار پریتاں حاجی آصف رحمان گجر صاحب، حاجی ضیاء گجر صاحب، حاجی عطا گجر صاحب جدہ والے، وڈے انعام، وڈے ستکار، بہت بہت زیادہ شکریہ۔ اور ساڈے چوہدری شاہد محمود کراچی والے، ساڈے چیف آرگنائزر، مکھ سانبھو، مکھ پربندھک اے، جنہاں دے سر تے اج دی ایہہ پگ سجی ہوئی اے، چوہدری شاہد محمود کراچی والے، اوہناں دے نال چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA PP 229، چوہدری نصیب گجر صاحب، حاجی نواز بھٹی صاحب، استاد ججی گجر جی، چوہدری عابد گجر، پنجاب پولیس، اور میرا شہزادہ میں دیکھ رہیا حاجی عبداللہ گجر جی، سرا کراتا اے، اور حاجی ماجد گجر صاحب، چوہدری عمران گجر ایلیٹ فورس والے۔ چوہدری عمران گجر، حاجی ماجد گجر بھرا نیں ساڈے، ہزاراں روپیے دے مان ایہناں ویراں ولوں وی سانجھے ہوئے نیں۔ اسامہ دیول جٹ، ڈی جے بیکری والا اڈا، ڈلن بنگلہ، اسامہ دیول جٹ ساڈا ویر وی آیا ہویا میدان وچالے، اس بھرا دا وی اسیں دلوں thank you کردے آں۔ چوہدری احمد رضا بجاڑ جی، 15 چک وچوں۔ ایدھر فخر رندھاوا، کاشی سندھو دا شاگرد رندھاوا آیا ہویا ویریو۔ ایدھر کہندے رانا حیدر بلے بلے کراؤندا اے۔ بہت تکڑے سیٹ نیں دونے، بہت تکڑا میچ ہونا ویریو، بہت کہندے روچک مقابلہ ہونا اے۔ اور ٹھنڈے سبھا دا منڈا جیہنوں جگ جاندا اے، دناں وچ منڈا آ سٹار بنیا، ذوالقرنین بابو جی دے گل دا ایہہ ہار بنیا۔ دناں وچ منڈا آ سٹار بنیا بئی۔ بہت ٹھنڈے سبھا دا گبھرو، جیہنے ماکھے دی یاد وچ کبڈی کپ کرایا سیگا، ماکھا جٹ چیرٹی کبڈی کپ ججکوٹ دی دھرتی تے کرایا سیگا۔ وڈے مان، وڈے پیار ورتے سیگے اس بھرا نے۔ رندھاوا ویر واٹر منگ رہیا آ، پلیز واٹر وی پجدا کر دیو گراؤنڈ دے وچ۔ فرخ رندھاوا بہت ودھیا کھڈاری آ۔ ایدھر جھنگ والا وی اج چھایا ہویا اے، جامی۔ کہندے منڈا جامی جھنگ والا جتھے وی جاندا اے، اپنا ضرور حق ادا کردا اے، تکڑے جپھے لاؤندا ویریو۔ کہ پہلاں کبڈی دا نہیں سی مل کوئی، ہن چڑھ گئی ادھ اسمان مترو۔ ایہہ عام بندہ نہیں کھیڈ سکدا، ایہنوں کھیڈن گبھرو جوان مترو۔ ہر پاسے ایہدی دھم پے گئی، ہر پنجابی دی بن گئی شان مترو۔ اوہ بن جاندا دنوں دن سٹار او، جیہڑا ایہنوں دیندا اے دھیان مترو۔ پہلاں کبڈی دا نہیں سی مل کوئی، ہن چڑھ گئی ادھ اسمان مترو۔ کہ جیہنوں شیراں والی گیم کہندے، ایہو جیہے شوق متراں نے پالے اے۔ اوہ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں تے، جنہاں گبھرو پت سنبھالے اے۔ اوہ سانوں گراؤنڈاں نال ہے پیار بڑا، کیونکہ یار کبڈی والے اے۔ جیہنوں شیراں والی گیم کہندے، ایہو جیہے شوق متراں نے پالے اے۔ جناب، میچ بھائی سٹارٹ کر لو۔ ساڈے چونکی انچارج چوہدری شرطال صاحب دا سواگت کر جی، عدیل صاحب۔ ہاں۔ اگے آ کے میاں دسیں۔ ہاں جی نہیں، پیر یاسین، ساڈے چیئرمین پیر یاسین، جیہڑے ساڈے یوتھ کبڈی کلب دے جناب پردھان ہے، چیئرمین ہے جناب، اوہناں ولوں ساڈے واسطے انعام پجے ہے۔ پیر یاسین جی، بہت زیادہ شکریہ۔ اور لکی بھا جی، میاں آسو بھائی، اوہناں دا چہیتا کھڈاری ہے۔ پیر یاسین ہوناں دیاں محبتاں ساڈے تک پجیاں، بہت بہت زیادہ شکریہ پیر یاسین ہوناں دا۔ میاں ابوبکر، میاں عمر، میاں عثمان، میاں محمد علی ہونی لائیو ایس ویلے نظارے لیندے ہوئے۔ میاں آسو اور لکی بھا جی ڈھیر مان کردے آ جناب۔ ایس سال یوتھ ولوں، جیہڑے یوتھ دے چیئرمین آ پیر یاسین جی، ساڈے کینیڈا کبڈی سیزن دے وچ۔ لو جی، میچ بھائی سٹارٹ کراؤ جناب۔ لو وی آ دو ٹیماں دا جو وی سی بھائی، ایہناں نے مہربانی کمیٹی دی منی۔ تے بھائی یار نا، آہ جیہڑے فالتو بندے آ نا، ایہہ کلا مینوں نہیں، ایہہ جیہڑے لائیو جڑے آ اوہناں نوں وی، آہ جیہڑی آہ باہر بیٹھی عوام آ اوہناں نوں وی۔ میری تہاڈے نال کوئی دشمنی نہیں گی، میں تے ایتھے بیٹھے نے ویکھی جانا۔ تے ایہہ دو ٹیماں دے کوچ جیہڑے آ، ایہہ پرلے پاسے آپدے بندے بہاؤ۔ ٹیم دا شنگار ہوندے آ جیہڑے بھرا نال آؤندے آ، پر جیہڑے ایویں تن کہے نوں ترے پھرن، چار کہے نوں ترے پھرن، لینا اک نہ دینے دو نہ، ایویں نولے دا پھپھڑ بنیا پھر اوہ گل کوئی نہیں ہوندی۔ لکھاں روپیہ لاؤندے پنڈ والے تے اوہ وچارے آہندے نہیں، ایہناں ساریاں کمیٹیاں نے آکھیا وی کاکا ہی برا بنے۔ تے چل میں گل تے سچی کردا۔ ججی بھائی، مینوں جی آہندے جے تے تسیں ونگاں پائیاں، بندے بہاؤ ہاں۔ استاد ججی گجر جی، کاکا گل تاں ٹھیک کردا۔ حاجی شیخ شبیر صاحب کہندے آ، کاکا میرا وی استاد ہے۔ حاجی صاحب کہندے جی، ایہہ شیخ صاحب اصل چ خراب کرن والا ہی شیخ آ مینوں۔ ایہناں دے پنج چار بھٹھے چلدے سی تے میرا بیڑا بہا تا، میں سب کجھ ویچ ووچ بیٹھا۔ ہاں، ایہنے کہیا آ جا شیخ، کدی مینوں لے جانا سندھ، کدی اسلام آباد، کدی کتھے۔ شیخ کتھے آ؟ تینوں دے تے پیسے نے؟ ججی تھلے آواں؟ ججی بھائی تھلے آواں؟ آ فیر مائیک تاں پھڑو ایدھر آ کے۔ آ جاؤ، آ جاؤ، خالی کر دیو۔ عابد بھائی، بہا دیو بندے۔ ہاں جی۔ لے وی، اک واری نا دو ٹیماں واسطے تاڑی مار دیو جنہاں تسیں صبر کیتا جے۔ اللہ دی قسم اے، کوڈی نوں بڑا ماشاءاللہ عروج جے۔ اینا چر ولیمہ لیٹ ہو جاوے، بندے کرسی چھڈ کے بھج جاندے۔ اوہ کہندے خصماں نوں کھاندا نیندا تے خصماں نوں کھاندا تیرا روٹی۔ بندے بھج جاندے آ۔ عصر ویلے دے بندے بیٹھے آ، بڑی ایہناں دی مہربانی آ۔ ایویں نہیں بھائی جاج پارس، عصر ویلے دے بندے بیٹھے آ، یقین کر۔ ہن سارے بندے سائیڈاں تے ہو جاؤ، بڑی مہربانی۔ ہاں جی، ناجی وڑائچ جی۔ ناجی وڑائچ صاحب، تہانوں welcome, welcome. استاد ناجی، چل تاں ہو ذرا تیار۔ ہاں، اج پورا ٹل والا میچ ہونا اے۔ فخر رندھاوا، عبیداللہ سنگھیڑا جامی جھنگ والا اور سردار ذوالقرنین ڈوگر، جامی جھنگ والا رانا حیدر، فخر رندھاوا۔ کتھے آ کاشی سندھو؟ کتھے آ کاشی سندھو، کوچ پاکستان آرمی؟ اوہدے شیر بھا جی مٹھو جٹ، استاد غلام عباس بٹ، سیوا سنگھ رانا، سعید اقبال سرگودھیا، اس کلب دے جھوٹے پروموٹر اور جیہڑے سرا کراؤندے آ، حاجی عبداللہ گجر صاحب، ابوبکر گجر کبڈی کلب۔ اور موہرے کھڑا ایس ویلے بندیشور رائل بیلجیم میٹرو والے شیر رانا صداقت۔ دس تاں ذرا پت، کیس لیول دا میچ ہون جا رہیا اے؟ بہت تکڑا مقابلہ بئی عبداللہ گجر، تیرا اج پے گیا ڈاڈھیاں دے نال تکڑا مقابلہ۔ اک پاسے استاد شیرا جی نیں، بہت تکڑے کبڈی کوچ بئی حاجی عبداللہ گجر جی، استاد شیرا جی، دوجے پاسے استاد شہباز بندیشہ جی، ملک احمد تھیم۔ بئی دونے پاسے کمال دے سیٹر نیں۔ چاچا اختر سندھو ساڈے میدان دا شنگار بنیا ہویا اے۔ چوہدری آتش یعقوب چیمہ جی۔ لو پہلی ریڈ، اک واری ویریو زوردار تاڑی ماریو ذرا۔ پہلی ریڈ منڈا کلیئر کردا ہویا اے بئی نبیل بندیشہ، سپر سٹار کبڈی کھڈاری، پہلی ریڈ لے کے واپس جاندا ہویا اے۔ اگلے پاسے دیکھاں گے بئی جگ جاندا اے، دنیا جاندی اے، استاد غلام عباس بٹ the شیر پتر محمد علی بٹ کبڈی دے گراؤنڈ دے وچ بئی پہلی ریڈ پاؤن لئی ودھ چکیا اے۔ بئی سعید اقبال سرگودھیا مان کردا آ منڈے تے، مٹھو مان کردا آ، مٹھو جٹ مان کردا اس کھڈاری تے۔ سو ایدھر دیکھدے آں کہ پوائنٹ جاہلینڈ دا، کہ پنڈ تیرا پورا گینگ لینڈ بنیا، توں آکھدی ایں جٹا شہر گیڑا مار جا۔ آ کہندے شہباز بہت تگڑا کھڈاری، شہباز ورک، استاد شہباز بندیشے دا شاگرد۔ اگے کہندے بئی ذوالقرنین کھڑا آ، بئی جتندر جوہل مان کردا اس کھڈاری دے نال۔ کہندے بئی سنگھیڑا کھڑا آ، نال کہندے رندھاوا کھڑا آ۔ تے کیہڑا ہویا ساہمنے؟ آہ منڈا کہندے ودھ کے بئی سنگھیڑا ٹرائی کردا سی، سویں کہندے پوائنٹ ریڈر دا۔ اوور ٹو استاد جی۔ چل وی رانا چاند، چل وی رانا چاند، چودھری شاہد محمود صاحب کراچی والے۔ شاہ دیکھنا چودھری صاحب، ایس ویلے ٹاپ the reader, رات والے کپ تے وی فیصل آباد بیسٹ ہویا، ٹکر ماری اے بھاولی جٹ دے نال۔ اور رانا چاند دیکھ ذرا، ہوا دے گھوڑے پوائنٹ the وادھا کردا ہویا۔ چودھری شاہد محمود صاحب کراچی والے، حاجی نواز بھٹی صاحب ایس ویلے پج گئے میدان دے وچ، اور عمر گجر تیار بر تیار اے کہ ہرا پایا تاں چٹا چویا، جت ویا کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آیا کھیڈن اج کبڈی۔ عمر گجر، فرحان گجر ہوناں دا ویرا، بلال گل دا مان اے، عادل گل دا مان، رانے علی شان دا مان اے۔ پوائنٹ the وادھا کردا ہویا عمر گجر۔ آ گیا میاں آسو کرتل والا، پیر یاسین جی لکی جٹ کرالی والے دا مان اے۔ دھرتی ماں نوں ہتھ لا کے، من وچ رب نوں دھیا کے منڈے نے بولیا دھاوا۔ میاں آسو پنڈ کرتل اے، جتھے کبڈی دے وڈے مل پیدا ہوئے آ، جنہاں کبڈی جگت چ سلام کروائے آ۔ آ دیکھ علی لاہوریا، علی وڑیچ لاہوریا، دیکھ پکڑ بنا لئی، کر لیا قابو، چک لیا، چک لیا، ہو گیا میاں آسو۔ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ چودھری شاہ محمود کراچی، حاجی نواز بھٹی صاحب ایس ویلے گراؤنڈ چ بہہ کے ٹھٹھ لیندے ہوئے۔ طلحہ جٹ چشتیاں والا کہ سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈول دے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ دیکھ فخر رندھاوے نال ٹکر ہوئی اے، فخر رندھاوا کاشی سندھو دا فخر اے۔ ہاں رانا صداقت، آ گئی تیری برادری، رانا حیدر۔ راجپوتیا بلڈ تاں ہی بالے ماردا، ویریاں دے جاندا آ کلیجے ساڑدا۔ کاشی سندھو دا شاگرد کہندے رانا حیدر کبڈی پا رہیا اے۔ ساہمنے راجپوت کھڑا اے، نال کہندے ایس سمیں بئی آہ منڈے نے گٹا چکن دی ٹرائی تکڑی کیتی اے۔ رانا مہری گٹے the very, پر آؤ جاندا رانا حیدر۔ کہندے تیز طرار کبڈی کھڈاری کہ بھر جوبن تے آیا میلہ، ہو لوکی لین نظارے، ریڈاں پیندیاں جپھے لگدے، اوئے اومی وجدے نیں للکارے۔ بھر جوبن تے آیا میلہ، لوکی لین نظارے۔ آ کہندے فیر نبیل بندیشہ کبڈی پا رہیا اے، ینگ جیہا منڈا آ، پر ایدھرلے پاسے بئی جامی جھنگ والا، جھنگ والیا ہو جا ساہمنے، پر بندیشہ وی گھٹ نئیں ہیگا۔ لاگے زور وکھری ٹور ہو گئی کمال ویریو، اج کمال ہوندی ہوئی اے۔ لو بئی، جیہڑا جیہڑا ڈھلوں نال پیار کردا، اک واری تاڑی مار دیو ویریو۔ بئی بلال محسن ڈھلوں آیا ہویا اے بئی ایس سمیں سپر سٹار کبڈی کھڈاری۔ استاد ناجی وڑیچ جی، ڈھلوں گیا ہویا گراؤنڈ دے وچ۔ او راجپوت کھڑا اے، نال کہندے میاں مقدس اے۔ اوہ کیہڑا ساہمنے ہوندا آ؟ آ فیر ہویا ساہمنے ساڈا سپر سٹار کھڈاری علی لاہوریا، لاہور والا منڈا۔ کہندا میں ڈکنا ڈھلوں نوں، پر ڈھلوں کہندا او روکیاں تیتھوں رکنے نئیں، زور لا لویں جھکنے نئیں، ڈاراں بنھ بنھ آواں گے اسیں، گولیاں دے نال مکنے نئیں۔ آ گیا شہباز پاٹا، چودھری شاہ محمود صاحب کراچی والے۔ پردھان جی دیکھنا ذرا، چھوٹا قد اے، پنجاب توں کینیڈا تک منڈے نے سرا کرایا ہویا اے اور ایس ویلے میدان وچ بولدا ہویا دھاوا۔ شہباز پاٹا منڈا ورکاں دا، فخر رندھاوا، جامی جھنگ والا۔ آ دیکھ موہرے ہویا جامی جھنگ والا، کاشی سندھو دا شیر، کاشی سندھو دا شیر، دھون تے رکھیا ہتھ، گیا ای بیر اور پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چودھری شاہ محمود صاحب کراچی والے کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نئیں۔ بھاجی تھوڑی کو تھلے لے کے آؤ۔ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نئیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نئیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نئیں۔ آ دیکھ ذرا، منڈے نے بھریا ہویا لک، میاں مقدس دیکھ جھوٹے دیندا ہویا اور میاں مقدس نے پوائنٹ the کر لیا وادھا۔ پٹ کھڑکاؤندا ہویا جی استاد ججی جی۔ لو ہن دیکھاں گے۔ عمر گجر دیاں پنجاں کوڈیاں تے 5000 اے۔ چل وی عمر گجر، چل کاکا، بول تا جیہڑا دھاوا۔ نوجوان کھڈاری چودھری شاہد محمود کراچی، حاجی نواز بھٹی صاحب، ایہہ منڈا جیہڑا پورے کینیڈا دے وچ بلے بلے کرا کے آیا 2025 دے سیزن چ۔ ایس ویلے عمر گجر 85 والا، مار لیا ٹچ عبیداللہ سنگھیڑا، 53 سدھواں پنڈ اے منڈے دا۔ اور دیکھ ذرا ٹکر ہوئی اے، گجر کتھے مندا بھار اے، او گجر کتھے مندا بھار اے۔ پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا عمر گجر اور اگلی ریڈ لئی آ گیا۔ ابھی جیہڑا پوائنٹ جوڑے اوہ سٹیج تے وی۔ عمر گجر ایدھر آ، میاں آسو چلدا، پیر یاسین لکی کرالی ایس ویلے ٹھٹھ لیندے۔ آ دیکھ ذرا، پوائنٹ کہندے ریڈر چودھری شاہ محمود کراچی والے کہندے آ، بلال محسن دیاں تن ریڈاں تے 5000۔ دھن دھن ہو گئی آ سرا کردا جی۔ رانا صداقت صاحب۔ بہت ودھیا مقابلہ ایس سمیں چلدا ہویا۔ دوناں ٹیماں دے کھڈاری اچیاں ڈارناں بھردے ہوئے نیں۔ آ ملک انس کہندے، ملک بنیامین، ملک امان اللہ، ملک ذکا، ایہہ سارے ایس سمیں ملکاں دے منڈے کہندے چھائے ہوئے نیں۔ ذوالقرنین ڈوگر سامنے ہویا اے جتندر جوہل دا۔ کہندے ایس سمیں مان گبھرو اے بئی جتندر جوہل فین اے ایس کھڈاری دا۔ اک پاسے ملکاں دا منڈا، دوئے پاسے ڈوگراں دا منڈا۔ اوئے اڑ گیا کنڈا، ہو گئی کمال، بھرا پٹ تے وجدی تھاپی۔ کہندا زور بناں پٹاں تے تھاپی وجدی نا۔ ہنکار نہیں ایہہ رتبہ اے موسے آلے دا، ہنکار نہیں ایہہ رتبہ اے موسے آلے دا۔ رانا حیدر کاشی سندھو آرمی the coach, اوہدا شاگرد کبڈی پا رہیا اے۔ راجپوتا بلے بلے کرا چھڈ۔ نال میاں مقدس کھڑا اے، نال رانا مہری تے ارلی کنی والا برانڈ سپر سٹار ہویا چیچہ وطنی والا۔ ایہہ کہندے بھاولی جٹ سامنے رانا عبداللہ جی یو کے والے، اوہ کہندے مان کردے نیں ایس کھڈاری تے۔ سو پوائنٹ دھاوی دا۔ عین گلاں کہندے سرے لگدیاں ہوئیاں نیں، عین گلاں کہندے سرے لگدیاں ہوئیاں نیں۔ مہر عمران سیال صاحب سعودیہ چ لائیو جڑے ہوئے نیں۔ آ کہندے چشتیاں والا بئی طلحہ جٹ کبڈی پا رہیا اے۔ چودھری شاہد صاحب وی لائیو جڑے ہوئے نیں، اسیں اوہناں دا وی thank you کردے آں۔ آ کہندے طلحہ چشتیاں والا برانڈ سپر سٹار بئی ایس سمیں دیکھاں گے۔ سو پوائنٹ دھاوی دا ویرو۔ چل وی بلال محسن ڈھلوں، ایکو گھٹا یار تھوڑی جیہی۔ آ گیا منڈا میدان دے وچ کہ سکھراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ اڑب سبھا ہے نشانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ بلال محسن ڈھلوں ویرے جی، ایکو کنٹرول کر لو۔ کاشی بھائی، کی کری جاندے او؟ آ دیکھ ذرا، آ سجی کنی عبیداللہ راجپوت اے، کھبی کنی رانا مہری۔ کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا؟ آ بیر گیا، بیر گیا، بیر گیا، آ بیر گیا۔ او یار، تاڑی تاں مارو ذرا۔ ایدھر آ عبیداللہ، ایدھر آ۔ چودھری شاہد محمود کراچی والے حاجی نواز بھٹی صاحب، ایہی تاں منڈا، ایہی تاں منڈا۔ آ گجر وے، روپیاں دیاں بارشاں۔ ایدھر آ جا، ایدھر آ جا۔ چودھری شاہد محمود کراچی، حاجی نواز بھٹی صاحب نوٹاں دی بارش کردے ہوئے ایس سمیں کھڈاریاں توں۔ ایہہ کہندے آ نا، مل پیندا دیکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا۔ استاد ناجی وڑائچ جی، جد تسیں کبڈی کھیڈدے سی نا، اینے نوٹ بھردے ہوندے، تسیں 20 سال ہور کھیڈ لینی سی۔ مینوں پتہ آ نا۔ آ چاچا اختر سدھو، ندیم راشد سانسی، بلال ڈھینڈسا، آ لائیو نظارے۔ عبیداللہ، جنے جپھے اونے ہی 5000 چاچے اختر سدھو ولوں۔ آ جا عبیداللہ، آ جا پت، چاچے اختر سدھو کولوں اپنے انعام لے جا۔ آ گیا نبیل بندیشہ ایس سمیں میدان دے وچ۔ بھائی بندیشہ رائل بیلجیم میٹرو، بھا جی سکھے مان ہوناں دا مان اے اور میں دیکھدا ایس سال کینیڈا سرا کراؤ گا۔ چل وی رانا چاند اگلی ریڈ واسطے کہ پاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال توں جھپ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ رانا چاند جھپٹیا ہویا، موہرے چار سٹاپر، وچالوں لگا منڈا۔ دیکھ چودھری شاہد محمود صاحب، اڈدی ہوئی دھوڑ، لگدے ہوئے زور۔ حاجی نواز بھٹی جی، دیکھنا، دیکھنا، آ گیا ای منڈا۔ کہندا مینوں ڈک نہ، میں جانا ای ہن گانہہ نوں، کدے مڑ کے نہ دیکھوں گا پچھانہہ نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ آ گیا پاڈا، پاڈے نے بول تا دھاوا، فخر رندھاوا، کاشی سندھو دا شیر اور پوائنٹ جوڑدا ہویا۔ شہباز پاڈا، منڈا برکاں دا، ایس ویلے اپنی ٹیم دے کھاتے پوائنٹ the کر لیا وادھا شہباز پاڈے نے۔ چل وی میاں آسو، پیر یاسین ہونی، لکی جٹ کرالی والا مان کردا۔ پیر یاسین جیہڑے یوتھ کبڈی کلب کینیڈا دے چیئرمین لائے آ بھائی دیو مان ہونی، سربا مان ہوناں دی کلب دے۔ آ دیکھ ذرا، ٹکر، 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 ٹکر۔ دیکھ میاں مقدس، بلال گل لائیو دیکھ رہیا، عادل گل، رانا علی شان، بھا جی شبا تھیاڑا، ایس ویلے لائیو تیرا نظارہ لے رہے پت۔ اور چل کل چودھری غلام حیدر رندھاوے نے وی سرا ای کرایا۔ میاں آسو آ جا وی، اپنا انعام وی لے جا۔ میاں آسو آ جا پت، تگڑی جیہڑا بلال کمانڈو تہاڈے پنڈ والا جیہڑا، بلال کمانڈو کتھے تہاڈے پنڈ والا؟ میاں آسو دا پکا یار اے۔ آ لے جی آ گیا عمر گجر۔ اگلی ریڈ تے اک واری فیر بولدا ہویا دھاوا۔ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ عمر گجر اے۔ آ چودھری شاہ محمود صاحب دیکھنا اے۔ آ کراچی توں چل کے آیا پنجابی، کبڈی نوں اج امبراں دے تاریاں جنّا اچا کرنے لئی۔ عبیداللہ سنگھیڑا، 53 سدھواں دا پنڈ اے جتھے استاد شبیر سنگھیڑا سدھواں والا پیدا ہویا، جنھے استاد ناجی جی تہانوں یاد اے، جد عمر حیات والا، اشتیاق والا تاں غلام عباس بٹ سیٹ وچ کھڑدے ہوندے سی تے شبیر توں علاوہ کوئی حوصلہ نہیں سی کردا ہوندا۔ استاد شبیر سنگھ سدھواں والیاں توں رانا حیدر، کاشی سندھو دیکھنا اے، تیرا شیر ورلڈ ریکارڈ ہولڈر اے۔ آ رانے مہری نے گٹا قابو کرنے دی کوشش کیتی، پریس ماریا، دیکھ ذرا۔ ہائے ہائے، بد نظراں دی جا نظر توں بچ، تاں اس حسن دی کجھ خیرات چا دے۔ چودھری شاہد محمود کراچی توں چل کے میرا ویرا اج اپنے دھرتی تے، اس دھرتی دا سلگ سپوت ہونے تے، اس دھرتی دا سچا سچا سپوت ہونے تے پجیا اے اور نال اپنے جواک وی لائے ہوئے آ۔ کہندے شیراں دے پت شیر ہوندے آ۔ حاجی نواز بھٹی جی، آ منڈا ملک انس اے، پنڈ 102 ریوے بڈھا چک، کھرڑیاں والے توں جڑانوالے جائیے، کھبے ہتھ پنڈ آندا اے۔ ملک ذکاء اللہ ہوناں دا بھائی اے، ملک بنیامین ہوناں دا بھائی اے، ملک امان اللہ ہوناں دا بھائی، فوجی منظور ملک دا شیر۔ پوائنٹ دیکھدے آں جی، میچ ریفری صاحب تہاڈا فیصلہ ہونا اے۔ فضلہ گجر صاحب، ہاں جی، سوچ سمجھ کے فیصلہ دیو ذرا۔ حاجی عبداللہ گجر کتھے اے یار؟ مینوں ملایا نہیں ہالے تک استاد ججی جی۔ حاجی عبداللہ گجر، ابوبکر گجر ہونی۔ ایہہ حاجی عبداللہ گجر اوہ شیر اے جیہڑا لکھاں روپیہ بائی خرچدا کبڈی تے۔ اک واری قسم لگے یار میرے ویر لئی تاڑیاں مارو، حاجی عبداللہ گجر لئی۔ ایہہ آ اوہ گجر جیہڑا پلہ خرچ کے، جیب خرچ کے کبڈی دا جھگا پروموٹ کردا اے۔ کہندے نا، سہہ سہہ ونجاں ڈونگھے شوہ نوں لنگھ جاندے نیں تارو، نھیری جھکھڑ توں نہیں ڈردے جیہڑے ہون اڈارو۔ تے جاگو میٹی کم نہیں آؤنی، اکھاں کھول کے رکھیے، اس جھگے دی خیر نہ سمجھو، سونہہ گئے جیہدے پارو۔ اج دے ساڈے جھگے دے پارو اے چودھری شاہد محمود کراچی، حاجی نواز بھٹی صاحب۔ بھٹی صاحب، سرا کرایا ہویا۔ پتہ لگ جاندا، کہندے جھونے والے پنڈ پرالیوں نظر آؤندے ہوندے آ۔ کھتی پا تی اے کاکا گجر، کھتی پا تی کبڈی والی۔ آ اینے کھڈاری آ جانا، کوئی خالہ جی دا باڑا نہیں ہیگا۔ آ ناجی وڑائچ تاں قسمے گھروں ای نہیں آؤندا۔ جد دی کبڈی چھڈی اے، ایہنوں جد دیکھو، استاد جی کتھے ہنے آ؟ کہندے گھرے ای ہنے آں۔ میں استاد جی تہاڈے واسطے اک شعر سنا داں؟ ہن سبھے سوسائٹیاں چھڈ بیٹھے، ہن سبھے سوسائٹیوں پرے رہی دا۔ تہاڈے حساب چ ہوؤگی بے وقوفی، اسیں اپنے حساب چ کھرے رہی دا۔ یاد سجناں دی سینے نال لا کے، اگ ہجر دی دے وچ سڑے رہی دا۔ تے جے کوئی پچھ لے وی اج کل شغل کی اے، اوہنوں آکھی دا بھائیا گھرے رہی دا اے۔ استاد ناجی وڑائچ جدوں 1999 چ کہندے انڈیا گئی نا ٹیم، گوگا قریشی سیگا، اشتیاق والا، استاد غلام عباس بٹ ہونی، ہن تک انڈیا یاد کردا اے۔ او آ گیا ای، او آ گیا ای، او آ گیا ای، او آ گیا ای بلال محسن ڈھلوں میدان دے وچ کہ جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ او دس بھلا شیر کدے گھابریا وگ توں، تے پارس پنگے جٹ نال مت گئی اے ماری تیری۔ دسیا نہیں کسے کیویں بچنا ای اگ توں۔ جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ حاجی ماجد گجر صاحب، تہاڈے ولوں 10,000 مینوں آ گیا اور تہاڈیاں نظماں وی دوویں آ۔ چودھری شاہد محمود کراچی والے آ کے، بلال محسن ڈھلوں جی، اپنا انعام لے جاؤ آ کے۔ چودھری شاہد محمود کراچی والے، طلحہ جٹ چشتیاں والا، امتیاز عالم دا شیر، فخر رندھاوا، آئی کاشی سندھو دا فخر، آئی او فخر، فخر، فخر۔ یار تاڑیاں آؤن توں میں شعر کاکا تینوں سنا دینا کہ اکھ لڑ جائے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ آ جا ایدھر فخر آ۔ چودھری شاہد محمود کراچی والے۔ او بھائی، اوہ کراچیوں پیسے ای دین آئے ویرے، پنڈ پھرن ترن نہیں آئے تھے۔ آ جا، آ جا، اوہناں کول پیسے وی لینے آ۔ آہ دیکھ منڈا میدان دے وچ آ گیا ایس ویلے رانا چاند، بھاولی جٹ، چل تاں سلیمان فیاض وڑائچ اے۔ چودھری شہزاد گجر ڈلن بنگلہ۔ گجر جی، تسیں نہیں ستکار کرنا تے کنے کرنا؟ آؤ میرا سجاد اکبر گجر اے، 10,000 روپیہ میرے واسطے، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ چودھری سجاد اکبر گجر صاحب، بہت محبتاں دا شکریہ۔ وڈے انعام، وڈے ستکار، میرا یار، میرا ویر اور پیر یاسین ہوناں ولوں۔ آ جاپھی سٹیج تے آ جا، فخر سٹیج تے آ پت، ہور انعام لے جا۔ آہ دیکھ ذرا، فضلیا گجر کہندا پوائنٹ ایس ویلے جاف لین دے کھاتے۔ دیکھ جامی جھنگ والا کہندا میری نچدی جوانی پواں بھار سجنا۔ ہاں جی میاں صاحب، مینوں کوئی بے اعتباری نہیں، ایتھے ہی آں میں۔ پیسے نہیں میرے کول رکھ سکدا، میں تینوں دس دیواں۔ چھری وانگوں میں دیکھدا ہوندا، چھری والی اکھ نال دیکھدا۔ جناب، میرے لئی انعام پجیا، بہت زیادہ شکریہ میاں عدیل باغ والا۔ فخر آ جا پت۔ چوہدری شاہ محمود کراچی والے، حاجی نواز بھٹی صاحب اور ساڈا سٹیج سجیا ہے چوہدری نصیب گجر، چوہدری ندیم سرور گجر جی۔ آ گیا جے میاں آسو، پیر یاسین جی دیکھنا اے، اور بھاجی لکی جٹ کرالی والا۔ آ جٹا دیکھنا اے، آ تیرا شیر ویہریا ہویا اے۔ آ دیکھ پیر نال ٹچ مارنے دیاں کوششاں، ایتھے پتہ لگنا اے، ایتھے پتہ لگنا اے۔ آ دیکھ وچالیوں میاں مقدس چوہدری غلام حیدر رندھاوا، بڑے کیالے والا، جنہے کل دس دتا کہ انج جھنڈے گڈی دے آ، جیویں کیلگری دے وچ چوہدری حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، ملک مظہر صاحب ایڈووکیٹ صاحب بہت زیادہ کراچی توں بہت زیادہ شکریہ، ملک مظہر ایڈووکیٹ ہائی کورٹ۔ ملک صاحب کتھے ہیں؟ لو you جی، بہت زیادہ شکریہ۔ اور کنگ آف کیلگری چوہدری عرفان اکرم وڑائچ ہے، جیہڑے دھن دھن کراؤندے ہوندے کیلگری والے میچ تے، اور حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، اونر سانجھا پنجاب والے، اوہ وی لائیو نظارے لیندے ہوئے اور وڈے انعام، وڈے ستکار میرے واسطے۔ اور میں دیکھ رہیا میرا بھائی سعید اقبال سرگودھیا اور دمام، جد اسیں بحرین گئے سی، پوری پاکستانی ٹیم نوں، چوہدری سعید اقبال سرگودھیا، تیرا نام ہی کافی ہے، ڈالراں وانگوں ناں چلدا میرے بھائی دا، چوہدری سعید اقبال سرگودھیا، سیوا سنگھ رانا جی، مٹھو جٹ کینیڈا والے اور بھاجی غلام عباس بٹ دیاں اوہ یاریاں جیہڑی پھل تے باشناں والی یاری ہے۔ عبیداللہ راجپوت تیرے ہر جپھے تے۔ حاجی آصف گجر صاحب ولوں 2000۔ اچھا، بلال ڈھلوں نوں جے مارے تے نہ مارے تے فیر اوہ تے ہو جانے آ۔ اصول میرے کول پچھ کے جانا۔ انج نہیں ہوندا تسیں ریڈ تے لا دیو تے جاپھی، ریڈر گھروں کھیڈن نہیں آیا ویرے، اوہنوں وی دیو پیسے نا، جاپھی وی دیو، ساریاں نوں دیو۔ کہندا نا، کوئی مارے دھولاں تے کوئی مارے دھپھے، کوئی پاوے ریڈاں تے کوئی لاؤندا جپھے۔ کوڈی دا تاں مل ہویا لکھاں تے کروڑاں، ریڈر تاں جاپھی لیندے مایا دے گپھے۔ نال پیسے نا استاد لے جی، کلا پانی لے کے جانا۔ استاد ناجی وڑائچ انٹرنیشنل کھڈاری پاکستان واپڈا، استاد غلام عباس بٹ نال گوڑھیاں یاریاں۔ جناب، ہاں جی جناب، بسم اللہ۔ ہاں جی سرکار، چوہدری آصف گجر صاحب، حکم ہو گیا، آپاں اعلان کرتا۔ چوہدری عمران گجر ایلیٹ فورس اور حاجی ماجد گجر ولوں 10,000 روپیہ میرے لئی۔ آ دیکھ ذرا، آ گیا منڈا میدان دے وچ شہباز پاڈا، پنڈ دھاروالی، الطاف بٹ جتھے ہویا، وڈا سٹار ہے، عابد وڑائچ دا شاگرد ہے۔ آ کاشی سندھو دا شیر ویہر گیا۔ فخر نا، فخر نا، ایہہ پاڈا آ۔ کہندا میں بلا تیز ہوا دا نہیں، تیری چنی نال لجاؤں گا، میرے پچھے پچھے نٹھیں گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ حاجی جماعت علی گجر صاحب، کبڈی دا وی ٹھٹھ لینا۔ ایہہ ججی گجر دیاں محنتاں ایویں ضائع نہیں جانیاں۔ آہ دیکھ ذرا میدان دے وچ ایس ویلے بولدا ہویا دھاوا، ایس ویلے رانا حیدر، رانا حیدر۔ ہاں جناب، چوہدری جی صاحب دیکھنا چاہیے، سجاد اکبر گجر صاحب، چوہدری سجاد اکبر گجر صاحب، تہاڈے واسطے اچیچے طور تے کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ ہالے نویں شعر میرے نا، اپنا طاہر مچھ وائرل نہیں ہوئے، توں ریکارڈ نہیں کردا ہیگا۔ آہ دیکھ عمر گجر میدان دے وچ، جامی جھنگ والا سجی کنی، کھبی کنی عبیداللہ سنگھیڑا، فخر رندھاوا، سردار ذوالقرنین ڈوگر، کرپاناں وانگوں چمکدے روپ، آ کھتیاں پاؤن والیاں ریڈاں، آ فخر رندھاوے دے جپھے سرا کراؤن والے، آئی پت رندھاویاں دا، آ دیکھ پت رندھاویاں دا جپھے تے کھلوتا ای، شیر دا بچہ تاں شیر دا پوتا ای۔ ایہدے کولوں ڈردے نیں بڑے بڑے گبھرو، جنہوں رندھاوے نے پھڑ لیا اوہنوں رج دھوتا ای۔ چوہدری عاطف یعقوب چیمہ صاحب، آ تہاڈا ایس ویلے سرا، آ تے چوہدری بلال ڈھینڈسہ، چوہدری عاطف یعقوب چیمہ، چوہدری بلال بندیشہ، عاطف یعقوب چیمہ، آصف یعقوب چیمہ، ندیم راشد سانسی جی۔ آ دیکھنا ذرا، آ دیکھو بھاولی جٹ، ویہر گیا، ویہر گیا، ویہر گیا، پر پوائنٹ ہے۔ چوہدری عاطف یعقوب چیمہ صاحب، مینوں پتہ تسیں لائیو دیکھ رہے آ، تہاڈیاں محبتاں۔ جیہڑا بندہ اینے پریشر چ بول رہیا ہوندا نا، کسے اک دا ناں تاں بھل وی جاندا ہوندا۔ ٹینشن نہیں لینی۔ چودھری عاطف یعقوب چیمہ صاحب، محبتاں تہاڈیاں۔ آہ دیکھو آ گیا انس ملک، انس ملک ایس ویلے آ کالی گجر جی دیکھنا۔ انس ملک دا ٹچ، جامی جھنگ والا، اوہ برابر دا دس دوں گا۔ انھی ایہہ دنیا کبڈی دیکھ کیہڑے لیول تے پہنچی آ۔ آہ دیکھ جامی جھنگ والا انس ملک، انس ملک، جامی جھنگ والا انس ملک۔ اور دیکھ ذرا، لگدے زور، لگدے زور، پوائنٹ ریڈر دا ہو گیا۔ انس ملک پٹ کھڑکاؤندا ہویا۔ چودھری عاطف یعقوب چیمہ صاحب، لو you ہے سر، لو you ہے سر۔ 121 بندیاں نال کھہہ کے بولنا نا جیہڑا، ایڈا سوکھا کم نہیں ہیگا۔ نہ ہی تلوار کولے، نہ ہی کوئی گن آ۔ بولنے دا رب سوہنے بخشیا فن آ۔ پارس اوہی کردا آ جو آکھے من آ۔ جد تک جینا میں کراؤنی دھن دھن آ۔ عاطف یعقوب چیمہ صاحب، تسیں ساڈے پروموٹر ہو، لکھاں روپئیے کبڈی دے خرچدے ہو، پر ساڈا وی کبڈی چ اک حصہ، ایہنوں وی نہ بھل جایا کرو۔ آہ دیکھ عبیداللہ چیمہ، عبیداللہ راجپوت ہے، عبیداللہ راجپوت ہے۔ میاں آسو آ گیا، آ گیا اے۔ عاطف یعقوب چیمہ صاحب دا سٹاپر ہے تے آسو دا ایس ویلے پوائنٹ ہے۔ پیر یاسین لکی کرالی ہوناں the point ہو گیا۔ آ نبیل بندیشہ، کوئی وی پروموٹر ویرے کسے دے گھر دا لنگر نہیں چلاؤندا ہیگا، کوئی وی پروموٹر۔ ایدھر بائی جی طاہر، کوئی پروموٹر کسے دے گھر دا لنگر نہیں چلاؤندا۔ بولدیاں کمنٹیٹر کول گھاٹا وادھا ہو جاندا ہوندا، ایہنوں سیریس نہ لیا کرو۔ کسے نے وی ساڈے گھر کنک نہیں پہنچائی ہیگی۔ سارے ساڈے لئی اکو جیہے آ، جیہڑا جنا پیار کردا اونا کریدا۔ چل وی، اوہ دیکھ ذرا، ٹکر ہو گئی سردار ذوالقرنین ڈوگر دی۔ سردار ذوالقرنین ڈوگر، نبیل بندیشہ۔ ہاں جی، عاطف یعقوب چیمہ صاحب، تہاڈا ریڈر۔ آہ دیکھ ذرا سعید اقبال سرگودھیے دا اور غلام عباس بٹ مٹھو جٹ دا شیر ایس ویلے پوائنٹ the وادھا کردا ہویا۔ آہ دیکھ، اپنا اصول پکا، اپنا اصول پکا، دل نہیں اوہ توڑی دا۔ جیہڑا دیوے پیار، اوہنوں بیاج نال موڑی دا۔ پارس کدی یاری وچ بچتاں نہیں سوچیاں۔ سجناں دے مڑکے دی تھاں لہو اسیں روڑھی دا، سجناں دے مڑکے تھاں لہو اسیں روڑھی دا۔ طاہرے ریکارڈ کر لئیں ذرا۔ آہ دیکھ ذرا، آ گیا رانا حیدر، رانا حیدر، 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 حیدر۔ تاڑیاں مار دیو یار ذرا۔ کاشی سندھو کتھے آ؟ کاشی سندھو، تیرے ولوں 5000 آ گیا میرے لئی ایس ریڈ تے ہی۔ ایہہ رانا حیدر ایویں نہیں ہیگا، ٹاپ the کھڈاری ہے، منڈے نے سرا کرایا ہویا ہے۔ چل وی اگلی ریڈ تے آ گیا ایس ویلے میدان دے وچ شہباز پاڈا۔ چل وی چھولے چھولے پب دھردا ہویا میدان دے وچ ایس ویلے شہباز پاڈا، عبیداللہ سنگھیڑا، جامی جھنگ والا، شوکت سپاں والا۔ کہ ہویا کلا میں قبیلے چوں سپیرا، رانا صداقت، ہویا کلا میں قبیلے چوں سپیرا، تے ناگ میرے پیر گھٹدے، تے ناگ میرے پیر گھٹدے آ۔ آہ دیکھ ذرا جامی جھنگ والا، جامی جھنگ والا، شہباز پاڈا، ہک چ وجدیاں ہکاں، لگدے زور۔ اور دیکھ ذرا، ہائے، ایہہ سوہنیاں دے پیار بڑے آپس دے وچ۔ ایہہ گراؤنڈ وچ ہی سجے دے شریکے پکائے جاندے آ اور پکاؤنے چاہیدے وی آ۔ کیوں جی مرزا صاحب؟ منا ٹیلر کتھے آ؟ رانا صداقت، ایہہ میرے چھوٹے تنے بھرا، اللہ پاک ایہناں نوں وڈی عزت، وڈا نام دیوے اور محبتاں، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ رانا چاند ہے، رانا چاند ہے، رانا چاند ہے۔ ایہہ منا ٹیلر، سمجھیا جاندا کہ کمنٹیٹر دا کیہڑا کم ہیگا، جیہڑا مرضی اٹھ کے بن جاندا، جیہڑا مرضی بول سکدا۔ جیہنوں بولنا آؤندا، اوہنوں ہی بولنا آؤندا ویرے۔ ایہہ رب دی عطا آ، کسے بندے دے گھر دا نہیں ہیگا۔ چل وی، آ گیا رانا چاند اور موہرے ایس ویلے کھڑا ہویا، ایس ویلے ڈکنے دیاں کوششاں کردا ہویا بھاولی جٹ ہے، پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا رانا چاند پٹ کھڑکاؤندا۔ صدقے چاند، رب نے۔ چودھری شاہد محمود کراچی، حاجی نواز بھٹی صاحب، وڈے نام، وڈے ستکار میرے واسطے۔ چودھری سجاد اکبر گجر، سوہنا یار میرا، سوہنا یار ہے۔ کہ بنھیاں نیں پگاں، اسیں کیتی سرداری، کوڈی دے میدان وچ دیکھ جیداری، شوق نال بندے ہاں کوڈی دے کھڈاری، ماں کھیڈ کوڈی سانوں جان توں ہے پیاری۔ اور چودھری عمران گجر ایلیٹ فورس والے، وڈے نام۔ حاجی ماجد گجر ولوں میرے لئی وڈے نام ہے۔ حاجی عبداللہ گجر، ابوبکر گجر ہوناں ولوں وڈے نام میرے واسطے، حاجی عبداللہ گجر صاحب ولوں، چودھری ابوبکر گجر ہوناں ولوں۔ احسن گجر جی دبئی والے، حاجی جاوید جی دبئی والے، ہزاراں روپیاں دے مان نیں اوہناں ولوں۔ احسن گجر دبئی توں، جناب، حاجی جاوید جی دبئی توں۔ بندیشہ کبڈی کلب ہیگے جی 19.5 اور قادرآباد ہیگے 21، 1.5 پوائنٹ زیادہ قادرآباد دا۔ ہن میں منا ٹیلر میرا شاگرد اے، اللہ پاک تندرستی دیوے۔ ایہناں نے آؤن والا کل سنبھالنا۔ مرزے نے، رانے صداقت ہوناں نے، ایہناں نے انشاءاللہ۔ او ویرے، اسیں کنے دن چلنا؟ کوئی وی کسے دا نئیں سدا ہیگا۔ آہی تاں بھلیکھا بندیاں نوں پیا ہویا کہ اسیں پتا نئیں کی اے۔ کوئی وی کجھ نئیں، میں وی کجھ نئیں ویرے۔ میں کمنٹری اج کرن ڈیا، کل نوں نئیں کروں گا۔ بڑے کھڈاری کل کھیڈدے سی، اج نئیں کھیڈ رہے۔ بڑے پروموٹر اج ہیگے، کل نوں نئیں ہون گے۔ ایہہ تے رب دا سدا ناں آ۔ اس لئی محبتاں، پیار، پریتاں سانجھیاں کرنیاں چاہیدیاں سب دے نال۔ جی استاد ناجی وڑائچ جی، سیوا سنگھ رانا جی، سعید اقبال سرگودھیا میرا ویر، چاچا اختر سدھو جی، اور ساڈا بلال ڈھینڈسا جی، جناب چوہدری مزمل سلطان کالوں جی، اک منٹ سر۔ اور ساڈے بہت ہی پیارے ندیم راشد سانسی جی، چوہدری آصف یعقوب چیمہ چیئرمین، چوہدری عاطف یعقوب چیمہ صاحب، رانا جاوید کوثر بیلجیم، چوہدری بلال بندیشہ صاحب، مرزا مجاہد صاحب، جناب آصف ورک سوجاں والا جٹ، حاجی عباس چیمہ جی، تہاڈے BRB metro والے ساریاں دا بہت زیادہ شکریہ۔ اور بھاجی سکھے مان دا وی اینڈ تے بہت بہت زیادہ شکریہ۔ اور دوئے پاسے سعید اقبال سرگودھیا، ساڈا مٹھو جٹ، غلام عباس بٹ، سیوا سنگھ رانا ہوناں دی ساری ٹیم دا بہت زیادہ شکریہ۔ جناب ساڈے مہمان خصوصی جناب چوہدری شاہ محمود کراچی والے، اوہناں دے نال چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA PP 229، اور PT Tariq گجر صاحب، چوہدری ظہور گجر صاحب، چوہدری طاہر گجر۔ حاجی آصف رحمان گجر، حافظ عطا گجر۔ شان مہر پت، سٹور دی چابی لے کے آ۔ شان مہر، سٹور دی چابی لے کے آ، مہربانی۔ جناب چوہدری ندیم سرور گجر صاحب، انشاءاللہ MPA PP 229۔ Chaudhry وقاص رندھاوا اور طاہر، چوہدری سعید اقبال سرگودھیا جی، اور ساڈے چاہے BRB والے، میٹرو والے آ، چاہے تہاڈی ٹیم اے، ہاؤس آف ٹائر شیر پنجاب، ویرے ساڈے لئی تاں سارے اکو جیہے آ۔ جنا جنا پیار آ ویرے، اسیں وی اونا اونا کری دا، اونا اونی ریسپیکٹ دئی دی اے۔ جناب، بہت زیادہ شکریہ۔ جناب آؤ جی، ٹیماں لائن اپ کریں، فضلیا گجر، ٹیماں لائن اپ کریں۔ چوہدری ندیم سرور گجر صاحب، انشاءاللہ MPA PP 229، Chaudhry شاہد محمود کراچی، PT Tariq گجر صاحب، چوہدری ظہور گجر صاحب اور ساڈے جدے والے حاجی آصف رحمان گجر صاحب، چوہدری عطا گجر صاحب۔ چوہدری آصف رحمان گجر، کہ سانوں دسنا نئیں پیندا اسیں کون ہونے آں۔ حاجی آصف رحمان گجر جی، بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری شاہد محمود گجر صاحب، چوہدری شاہد محمود صاحب ساڈے کراچی والے، جناب چوہدری شاہد محمود کراچی، چوہدری ندیم سرور گجر انشاءاللہ MPA PP 29، Chaudhry ظہور گجر، PT Tariq گجر صاحب، حاجی آصف رحمان گجر، حافظ عطا گجر جدے والے۔ شیرا گجر جی، سلمان گجر جی، لو you ویرے بہت زیادہ۔ حاجی آصف رحمان، چوہدری نصیب گجر صاحب۔ اچھا جی، ہاف ٹائم ہویا ویرے، ہالے ہاف ٹائم ہویا۔ ویرے، مینوں سب کجھ پتا میں کی بولنا۔ تہانوں کی لگدا، پاگل آں میں؟ نفیس گجر صاحب، جناب چوہدری نصیب گجر صاحب۔ ہاں جی استاد ججی گجر، ٹینشن لینے کا نہیں ہے۔ چوہدری نصیب گجر صاحب، چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA PP 229، PT Tariq گجر صاحب، چوہدری ظہور گجر، چوہدری طاہر گجر، حاجی آصف رحمان گجر صاحب، حافظ عطا گجر صاحب، چوہدری شاہد محمود کراچی والے، جناب ایس ویلے چوہدری نصیب گجر اور میرا شہزادہ حاجی ماجد گجر، چوہدری عمران گجر، ایلیٹ فورس، بہت زیادہ شکریہ ویریاں دا۔ لو جی، آ گیا ایس ویلے چوہدری شاہد محمود کراچی والے گراؤنڈ دے وچ آؤندے ہوئے اور ودھیا سواگت چلدا ہویا، پورا سرا چلدا ہویا۔ اور چوہدری شہباز گجر، ASI elite force, love you sir. آ دیکھو، شاہد محمود کراچی والا شیر آ گیا، حاجی نواز بھٹی صاحب آ گئے۔ آ دیکھ میدان دے وچ حاجی نواز بھٹی صاحب، سواد آ رہیا کبڈی دا۔ ایتھوں تگڑی کبڈی تے تلواراں والی ہونی آ، اوہ تہانوں آپاں دکھا نئیں سکدے۔ جناب حاجی نواز بھٹی صاحب، چوہدری نصیب گجر صاحب، چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA PP 229، شاہد محمود صاحب، چوہدری شاہد محمود کراچی والے، PT Tariq گجر صاحب، چوہدری ظہور گجر صاحب، حاجی آصف رحمان گجر صاحب، بہت بہت زیادہ شکریہ تہاڈیاں محبتاں دا، چاہتاں دا، پیار پریتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ بندیشہ رائل بیلجیم میٹرو اور اوہدے موہرے جیہڑا سیٹ کھڑیا اے، ابوبکر گجر کبڈی کلب، حاجی عبداللہ گجر سعودیہ والے۔ اور سرا کراتا اج تاں میچ والا ویرے، دیکھ ذرا۔ آ تیرے آؤن تے کھڑاک بڑے ہون گے، مزے تے ماہیا ہن آؤن گے۔ جناب، ایس ویلے چوہدری شاہ محمود کراچی، چوہدری ندیم سرور گجر انشاءاللہ MPA، PP 229، PT Tariq گجر صاحب، چوہدری ظہور گجر صاحب، چوہدری طاہر گجر صاحب، چوہدری نصیب گجر صاحب، حاجی آصف رحمان گجر، حافظ عطا گجر صاحب۔ ایس ویلے جناب دوناں ٹیماں نال چلدا ہویا تعارف گراؤنڈ دے وچ جناب بندیشہ رائل بیلجیم میٹرو اور ابوبکر گجر کبڈی کلب، حاجی عبداللہ گجر دی کلب۔ ٹاپ دیاں کلباں، ٹاپ دے کھڈاری، تگڑی کبڈی چل رہی اے ایس ویلے میدان دے وچ۔ اور دیکھدے جیہنوں رب دیوے کہ تینوں پاواں میں دلڑیا کینٹھا، تینوں پاواں میں دلڑیا کینٹھا، جے کوڈی دا ایہہ کپ جت لیں، تینوں پاواں میں دلڑیا کینٹھا، ایہہ کوڈی دا جے کپ جت لیں۔ دیکھدے کون جت کے جاندا، بندیشہ رائل بیلجیم میٹرو یا فیر ابوبکر گجر کبڈی کلب، حاجی عبداللہ گجر دی کلب۔ جی او ببر شیرا، میرے بھائی نے دیکھ لا، ہتھ چ ای ساری آتش بازی چلاتی اے ویرے نے۔ حاجی شکیل کمبوہ صاحب سعودی والے، بہت زیادہ شکریہ کہ دلوں سیرت دے ہوندے غلام جیہڑے، کدے شوخ اداواں نوں لبھدے نہیں۔ جنہاں پنچھیاں نوں اڈن دا شوق ہووے، کدے موافق ہواواں نوں لبھدے نہیں۔ جنہاں راہیاں دے ہڈ فولاد ہوندے، پینڈے کٹدے چھاواں نوں لبھدے نہیں۔ عاشق اکھ دا پانی وی بہت ہوندا، ڈبن والے دریاواں نوں لبھدے نہیں۔ سپورٹس نواں لاہور، کبڈی دا عشق اور وقاص مغل۔ حاجی شیخ شبیر بھٹھے والے میرے لئی 5000 روپے دا انعام، بہت زیادہ شکریہ حاجی شیخ شبیر بھٹھے والے۔ میرا اوہ ویرا، ویرے جتھے وی کبڈی ہونی اے، اوہنے پجنا، پیار کرنا، محبت کرنی۔ جناب چوہدری شاہ محمود کراچی، چوہدری نصیب گجر، چوہدری ندیم سرور گجر انشاءاللہ MPA، PP 229، PT Tariq گجر صاحب، چوہدری ظہور گجر صاحب، چوہدری بلال طاہر گجر صاحب، حاجی آصف رحمان گجر، حافظ عطا گجر صاحب۔ سوہنی جنج اے اور لاڑا بنیا ہویا چوہدری شاہ محمود کراچی والا، لاڑا بنیا ہویا ایس ویلے نوٹاں دی بارش۔ چوہدری شاہ محمود کراچی والے، چوہدری ظہور گجر صاحب، چوہدری نصیب گجر، چوہدری ندیم سرور گجر، چوہدری طاہر گجر، چوہدری حاجی آصف رحمان گجر، حافظ عطا گجر۔ دیکھ ذرا نوٹاں دیاں بارشاں۔ اے چوہدری غلام حیدر رندھاوا صاحب چیتے آ گئے۔ کل جیویں اوہناں نے نوٹاں دیاں بارشاں کیتیاں، اج ایتھے 140 EB دے وچ وی سرا ہویا پیا۔ 140 EB ڈلن بنگلہ جناب سرا ہویا پیا۔ ایس ویلے نوٹاں دی بارش دیکھ چل رہی۔ اور دیکھ آتش بازی دا سوہنا ایس ویلے مظاہرہ، ایس ویلے سوہنا پرودکشن چلدا ہویا آتش بازی دا وی گراؤنڈ دے وچ۔ آ دیکھ پٹاکے تے پٹاکے کہ تیرے آؤن تے کھڑاک بڑے ہون گے، مزے تے ماہیا ہن آؤن گے۔ کالی گجر، کتھے آ میرا شیر؟ آ چوہدری شاہ محمود آ گیا اے، کراچی والا شیر۔ حاجی نواز بھٹی صاحب، آ دیکھ ذرا آ گیا۔ حاجی آصف رحمان گجر، حاجی عطا اللہ گجر، عطا گجر، ظہور گجر، نصیب گجر، PT Tariq گجر، چوہدری ندیم سرور گجر، عطا الرحمان گجر صاحب، حاجی آصف رحمان گجر صاحب اور چوہدری عمران گجر ایلیٹ فورس۔ میرا شہزادہ، میرے واسطے وڈے انعام حافظ چوہدری آصف رحمان گجر ہوناں ولوں محبتاں، پیار پریتاں۔ حاجی ماجد گجر، سواد آ گیا۔ میں کہندا گجراں نے دھن دھن کراتی، بلے بلے کراتی۔ چوہدری عمران گجر ایلیٹ فورس، یاراں دا یار، متراں دا متر۔ چوہدری سجاد اکبر گجر، ایہہ میرا اوہ یار اے ویرے، پورے سال پیار پریتاں محبتاں۔ ایتھے کھلو جاؤ، کھلو جا۔ ہاں جی، گراؤنڈ خالی کرو جی۔ چوہدری سجاد اکبر گجر صاحب، مشری پیار دی ہوندی اے آپ مٹھی، گلاں نال تاں پیندی کھنڈ نہیں۔ پت آدم دے ہون دا کی فائدہ، چنگے ماڑے دی آؤندی جے ونڈ نہیں۔ دھون لتھدی اے پارس لتھ جاوے، اسیں نک ہمیش بچایا اے، اسیں لایا اے سجناں نوں نال سینے۔ ساڈی ویریاں دیکھی کنڈ نہیں۔ چودھری سجاد اکبر گجر میرا سوہنا ویرا اور حاجی ماجد گجر جی، بہت زیادہ شکریہ۔ لو جی، میچ ویرے، گراؤنڈ خالی کرو، میچ سٹارٹ کرائیے۔ ہالے ہاف ٹائم ہویا ویرے۔ لو جی، ہاں جی، ریکارڈ تے لا لا۔ پیسے آئے میرے، ریکارڈ تے لا۔ چودھری احمد گجر، سپورٹس نواں لاہور والے جناب، اوہناں ولوں میرے لئی 50,000 دا مان سنمان۔ چودھری احمد گجر صاحب، لو you, محبتاں دا بہت زیادہ شکریہ۔ چودھری احمد گجر صاحب، تہاڈے واسطے اچیچے طور تے کہ جیہڑی راہ وچ دھوکا دے جائے، گڈی نہیں اوہ گڈا ہوندا، کلیشی بندے دا تاں گھر دے اندر باہر۔ پارس وڈ تاں چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا، ناں دے نال کوئی نہیں وڈا ہوندا۔ گراؤنڈ خالی کر دیو، سارے ویر سائیڈاں تے ہو جاؤ۔ سارے ویر سائیڈاں تے ہو جاؤ، گراؤنڈ خالی کر دیو۔ بائی حاجی، حاجی۔ چودھری عمران گجر، ایلیٹ فورس والے، طاہر، چودھری عمران گجر، ایلیٹ فورس والے، ایہناں واسطے کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو، وانگوں اوہناں دے کن وچ پا دیو۔ پارس کدے زندگی چ دھکا نہیں او جھلیا۔ پا دیو۔ پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ پیار محبتاں، پیار پریتاں سانجھیاں کرنیاں چاہیدیاں۔ چار دناں دی زندگی ہے، ہس دنداں دی پریت ہے، ہر اک نال پیار، ہر اک نال محبتاں۔ ایہہ ساڈی کبڈی وی پیار محبت کھلارنے دا اک راہ ہیگی ہے۔ ایہدے راہیں آپاں، استاد ججی گجر، سواد آ گیا۔ ہن تینوں جنا وی پسینہ آیا، جنا وی بلڈ پریشر لو ہویا، ٹینشن نہیں لینی، کبڈی تگڑی ہو گئی تیری۔ میچ سٹارٹ کراؤ جی، فضل حق، فضل حق بھائی، میچ سٹارٹ کرا لا۔ استاد ناجی وڑائچ جی، استاد نصیر جٹ صاحب، حاجی عبداللہ گجر جی، سواد آ گیا۔ ہاں، ایہی کبڈی ہوندی ویرے، ہور کی ہوندی ہے کہ بندے چڑھ چڑھ وجن اک دوئے نال۔ لے بھئی، جیہڑا کبڈی، جیہدے تک میری آواز جا رہی ہے نا، اوہنوں اپنی امی دی قسم لگے، جے کبڈی دا سواد آیا تاں تاڑی بندی ہے، سارے تاڑی مارو۔ شان مہر ایتھے، استاد ججی دے کول آیو، استاد ججی گجر کول آیو۔ اج مانی ملی ساڈا انشاءاللہ فٹ ہو گیا، تسی دیکھیو سرا کراؤ گا۔ حاجی رفیق ملی، 49 باٹھاں سکھاں والیاں۔ مانی، تیرے لئی خاص دعا آ، اللہ دی قسم منو، اللہ پاک تینوں تندرستی دیوے۔ شوکت سپاں والا، بلال محسن ڈھلوں، ایہہ سٹار ویرے کتے ایویں بندے آ؟ ایہہ گلیں باتیں تھوڑی گلاں ہوندیاں، ایہہ کرنا پیندا، میداناں وچ آؤنا پیندا، مونہوں نکلے بول پکاؤنے پیندے آ، فیر جا کے ویرے رب سوہنا عزتاں دیندا، مان دیندا، جیہڑا ایہناں نوں عزتاں مان ملیاں۔ میاں مقدس، کل والا تیرا کپ ویرے استاد چھینے نے، بہت ودھیا مینجمنٹ۔ اور چودھری غلام حیدر رندھاوا جیہنے سرا کراتا ہے، چودھری غلام حیدر رندھاوے نے دس دتا ہے بڑے کیالے والے نے کہ انج کپ کرائی دے۔ سفیان گل کتھے ہے؟ ہن ٹوٹیاں چ کہندے کپ رکھیا ہویا۔ اور چودھری احمد گجر صاحب لائیو دبئی توں دیکھ رہے، اوہناں ولوں میرے لئی 50,000۔ احمد گجر صاحب، لو you ہے کہ جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، تے تینوں جے سلام نہیں کردا، رہن نہیں دینا گٹے ہتھ، تے لوکاں ہتھ نال صدقے وارے، تاں میں وار کے سٹے ہتھ، تے تیرے ہتھ وچ دے چھڈیا اے، ہن پیا موجاں لٹے ہتھ۔ چودھری احمد گجر صاحب ولوں 50,000 میرے لئی، بہت زیادہ شکریہ۔ چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا، آ میرا سوہنا ویرا، چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا۔ وڑائچ صاحب، تہانوں پتہ اپنا اصول ہے، میچ دے وچ کدی موبائل نہیں چلایا، کم تے کم ہی کرنا چاہیدا۔ انج باہروں بہت گلاں آؤندیاں۔ ایہہ سانوں وی کسے سیانے دسیا، غلطی آ یا صحیح آ، ایہہ میرا اپنا ہیگا۔ میچ دے دوران میں کدے وی نہیں موبائل چلایا۔ چودھری سلمان فیاض وڑائچ صاحب، thank you. جناب، بھاولی دے تن سٹاپاں تے 30,000۔ اور سلمان فیاض وڑائچ ہمیشہ ہی جھنڈے گڈدا، پہلی واری نہیں انج ہو رہیا۔ چودھری سلمان فیاض وڑائچ آف پپناکھا، بھاولی جٹ، تیرے تن جپھیاں تے پت 30,000۔ چودھری سلمان فیاض وڑائچ آف پپناکھا۔ گلہ دسنا تھوڑی پیندا، بندیاں دے کم بولدے آ۔ ایس لئی کہندے، نیتوں صاف ہوئیے، رب سارے راہ کھولدا۔ ماپیاں دی سیس ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تاں کل کل بولنے نال جھوٹھ سچ بندا نہیں۔ گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا، کم بولدے بندیاں دے۔ جناب چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا۔ لو جی بندیشہ رائل بیلجیم میٹرو والیو، ہو جاؤ تگڑے۔ تہاڈے سارے پروموٹر لائیو دیکھ رہے تہانوں۔ چودھری عاطف یعقوب چیمہ صاحب ہے بیلجیم توں، اور چودھری طاہر گم ایڈمنٹن کینیڈا، چودھری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب، چودھری بلال ڈھینڈسا۔ آؤ آ گیا جے راشد سانسی جی، چاچا اختر سدھو جی، تہاڈا کھڈاری ایس ویلے میدان دے وچ نبیل بندیشہ۔ آ دیکھ عبیداللہ سنگھیڑا، جامی جھنگ والا، آ دیکھ سردار ذوالقرنین ڈوگر، فخر رندھاوا۔ آ دیکھ ذرا جامی جھنگ والا اگے ہو گیا، جامی جھنگ والا۔ آ دیکھ ذرا ٹکراں، ٹکراں دیکھ ذرا۔ آ جھنگ والا ویر گیا، آ جھنگ والا ویر گیا۔ سلیمان، حاجی اپنا سلیمان فیاض وڑائچ صاحب، پپناکھا۔ شیر اے پپناکھے دا، وڑائچاں دا ببر شیر پت۔ چل وی رانا چاند، بول ذرا دھاوا۔ میدان دے وچ ایس ویلے بولدا ہویا دھاوا رانا چاند۔ چل وی، نویں کھڈاریاں دے وچوں ایس ویلے منڈے دا ناں بولدا۔ آ دیکھ ذرا، ایس ویلے میدان دے وچ 140 وی ڈلن بنگلہ دی دھرتی تے استاد ججی گجر، عابد گجر ہونی۔ آ دیکھ ذرا، آ بی are be metro والا شیر چودھری بلال بندیشہ جی۔ دیکھنا مرزا مجاہد صاحب اور عاطف یعقوب چیمہ جی، پوائنٹ ایس ویلے پر رانا چاند جوڑ گیا جی۔ رانا چاند، فاری گجر، ہاؤس آف ٹائر شیر پنجاب، سعید اقبال سرگودھیا، سیوا سنگھ رانا، مٹھو جٹ، غلام عباس بٹ، کاکا گجر پت پنجاب دا مالن شاہ والا پورا ٹھٹھ لیندا ہویا۔ آ دیکھ ذرا شہباز پاڈا جی، رانا صداقت جی۔ شہباز پاڈا کبڈی پا رہیا ویرو، ماشاءاللہ برانڈ کبڈی کھڈاری آ۔ ایس سمیں اج سرا لاؤندا ہویا کبڈی والا کہ پت پنجابی چھڈ نہیں سکدے نشہ کبڈی دا۔ رانا حیدر فیر ٹریا، استاد کاشی سندھو آرمی والے دا شیر شاگرد اے۔ اگے چار چوٹی دے مل کھڑے نیں، رانا مہری کھڑا اے، بئی علی لاہوریا، نال ایس ویلے میاں مقدس، عبیداللہ راجپوت۔ آ سامنے ہویا منڈا میاں مقدس ویریو، پر آؤ جاندا چھالاں ماردا رانا حیدر، سپر سٹار کبڈی کھڈاری۔ اودھر چودھری رفاقت جی لائیو جڑے ہوئے 43 والے، چودھری رفاقت جی، اوہناں دا وی اسیں دلوں thank you کردے آں۔ عمر گجر 85 والا، حافظ فریاد دا شیر شاگرد، کہ پوری محنت کرنی پیندی آ، اپنے آپ نوں کرنا پیندا آ کنفیوز بئی۔ استاداں دے دتے ہوئے گُر کبڈی دے میدان وچ کرنے پیندے نیں یوز بئی۔ اوہ تاں جا کے جگ اتے ناں بندا، فیر جا کے چلدی اے کبڈی دی نیوز بئی۔ محنت کرنی پیندی اے، ہارڈ ورک کرنا پیندا اے۔ آ کہندے فیر میاں آسو بئی، کہندے دنیا دیوانی ہے اس کھڈاری دی۔ دناں وچ سکرین تے آؤن والا، بلے بلے ایریے چ کراؤن والا، اوہ درشک گیریاں دے دلاں تے چھاؤن والا۔ آسو دے نال لاہوریا کہندا بئی جپھا لاؤنا آ، منڈا ڈھاؤنا آ، پر آہ ہنڈے نیڑے ہو گئی کمال، پوائنٹ آسو دا ویرو۔ آسو نے پوائنٹ the وادھا کر لیا۔ چل وی نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا شاگرد اے۔ اور سلیم اپنے چودھری سفیان گل 54 ڈھوٹیاں والا، اوہدا ویرا آ گیا نبیل بندیشہ میدان دے وچ۔ کہندا امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جُثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ بارش ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ چودھری شاہد محمود کراچی والا، جیہنے دس دتا بئی انج جھنڈے گڈی دے آ، انج کل گڈی دے آ، انج کھتی پائی دی آ، انج بندے آ ناں کہ اوہناں دا کوئی ناں نہیں لیندا، جیہڑے رہندے سوچدے نیں، بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی ہے، ویہڑے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچدے نیں، اوہناں دا کوئی ناں نہیں لیندا، جیہڑے رہندے سوچدے نیں۔ آ چودھری شاہ محمود صاحب کراچی والے ایس ویلے اپنے پنڈ دے وچ سرا کرایا ہویا۔ آ دیکھ ذرا منڈا ڈکھنے دیاں کوششاں کردا ہویا۔ بھاولی جٹ تیرے تن سٹاپاں تے۔ چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا، جیہنوں میں کہندا ہوندا پپناکھے والا شیر۔ جناب، اوہناں ولوں تیرے تن سٹاپاں تے 30,000 روپیہ۔ ایہہ اوہی آ سلیمان فیاض وڑائچ، جیہڑا کھڈاریاں نوں مان دیندا، کمنٹیٹراں نوں مان دیندا، آفیشلز نوں مان دیندا۔ وڑائچ صاحب، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا۔ آ دیکھ ذرا، لما ہتھ کر کے ماریا ٹچ، فخر رندھاوے نوں ماریا ٹچ، سجی کنی بھج دکھائی، لک بھریا۔ دیکھ ذرا، آ اڈدی دھوڑ، چلدا کھورو۔ کاشی سندھو دیکھ، کاشی سندھو دیکھ، تیرا شیر ویر گیا۔ حاجی نواز بھٹی صاحب، ایس ویلے دیکھنا، 30 سیکنڈ the بیتا ہویا سماں، لگدے ہوئے زور اور کر تے چکے جام اے، کر تے چکے جام۔ پوائنٹ حاجی ملک مظہر ایڈووکیٹ ہائی کورٹ، چودھری شاہ محمود صاحب the friend, ملک مظہر ایڈووکیٹ کراچی والے، کراچی میں وکالت کرتے ہیں وہ۔ رانا حیدر، رانا حیدر فیر چلیا۔ استاد کاشی سندھو جی، سپر سٹار کبڈی کوچ، اوہناں دا شاگرد آ منڈا۔ ایس ٹائم کہندے فیر ودھ چکیا بئی، عین کہندے سرا لا رہیا اج منڈا، انگل تانہہ کردا ہویا۔ کہندا پوائنٹ ریڈر دا ویریو بن گیا نمبر دھاوی دا، چودھری شاہد محمود کراچی والے، استاد کاکا گجر جی عرف آصف عرف کاکا گجر پت پنجاب دا، اوہدے ولوں بہت بہت مبارکاں ہون چودھری شاہد محمود جی اوہناں نوں۔ وڈے مان نیں، پیار نیں، کاکا گجر پورا خوش آ ویریو۔ تے آہ کہندے فیر آ گیا گراؤنڈ وچالے بئی منڈا، کہندے عمر 85 والا، بہت تجربہ کار ریڈر آ، سیانا ریڈر آ، محنتی منڈا آ۔ ایہہ آؤ جاندا ہتھ لا کے، کہ اک واری ہتھ لا کے پچھاں جد ہٹدا، فیر دھوڑاں پٹدا، فیر پھٹے چکدا۔ چودھری شاہد محمود کراچی والے، 2000 روپیہ اوہناں ولوں مان ہویا اے۔ ایدھر فیر کہندے میاں آسو چلیا اے۔ چودھری سلمان، جناب چودھری سلمان وڑائچ صاحب ساڈے نال لائیو جڑے ہوئے نیں، اوہناں ولوں وی ہزاراں روپئیے مان پیار سانجھ ہو رہی اے۔ تے آہ کہندے آسو گھمیا سر ول نوں، کہندا اج تکڑیاں ریڈاں پاؤنیاں نیں، کہندا اڈ اڈ کے میں تاں ریڈاں پاواں، نچاں بھڑکاں بھنگڑے پاواں، اوئے اپنی ٹیم دا مان ودھاواں۔ ہٹ جا پاسے، ہٹ جا پاسے گبھروا۔ ہٹ جا پاسے گبھروا۔ آ گیا نبیل بندیشہ۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ ذرا ایس ویلے نبیل بندیشہ، حاجی آصف رحمان گجر صاحب، حاجی عطا رحمان گجر صاحب، چودھری عثمان گجر صاحب، دیکھنا چودھری شاہد محمود کراچی والے دے شیر ایس ویلے۔ بلے بلے، آہ دیکھ جامی جھنگ والا بغل بھرنے دی کوشش اے۔ دیکھ ذرا منڈیاں دی ایس ویلے سانھاں دے بھیڑ، کتے چیتے دا دھاوا، بارہ سنگا سنگ پھسا کے کھڑا اے جامی جھنگ والا، پر پوائنٹ نبیل بندیشہ جوڑدا ہویا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے۔ چودھری بلال بندیشہ صاحب تھٹ لے کے، چودھری بلال بندیشہ صاحب، چودھری بلال ڈھینڈسہ، جناب ندیم راشد سانسی جی اور مزمل سلطان کالو، حاجی اختر، چاچا اختر سدھو جی، آتش کو چیمہ جی آ گیا۔ ایس ویلے ریڈر میدان دے وچ ابوبکر گجر کبڈی کلب اے، حاجی عبداللہ گجر دا شیر آ گیا، رانا چاند۔ آہ دیکھ ذرا، استاد غلام عباس بٹ لائیو دیکھ رہے اے، مٹھو جٹ، سیوا سنگھ رانا جی اور سعید اقبال سرگودھیا، اور جیہڑا ڈالراں چ انعام دیندا ہوندا۔ 100 ریال دے دو جپھے، سردار ذوالقرنین ڈوگر دے دو جپھے، حاجی عبداللہ گجر ولوں 100، کنے دا ریال ہوندا جی؟ ہاں، 75 دا ہوندا۔ ہاں جی، دو جپھیاں تے 100 ریال، 100 ریال دو جپھیاں تے حاجی عبداللہ گجر ولوں۔ سردار ذوالقرنین ڈوگر، آہ ہو گیا ای متھ کے موہرے، آہ ہویا ای متھ کے موہرے۔ کہندا تینوں ملن لئی بدھ کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، تے ویریاں نے اج تھڑے نیں مارے، تاہیوں میں وی ضد کے آیا، سپاں دے سر مدھ کے آیا۔ عمر گجر نے پوائنٹ the کر لیا وادھا ایس ویلے بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے۔ آؤ آ گیا سکھا مان جی، کینیڈا توں دیکھ رہے ایس ویلے لائیو اپنا کھیڈ۔ اور رانا حیدر آ گیا، کاشی سندھو دا شیر۔ دیکھدے کیہڑا اگے ہوندا۔ فضل حق گجر صاحب، نمبر 1 میچ ریفری آف پاکستان، کہندے پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ کہندا سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی، آکڑ نہیں اوہ بھنی دی۔ پارس کدے بے نسلے نوں یار نہیں بنائی دا، سستی لے کے کدے وی پگ نہیں اوہ بنھی دی۔ رانا صداقت، پھڑ تاں پت۔ لو فیر ایدھرلے پاسے کہندے لال رنگ دی نکر پا کے سندھو میریا پھردا آ، پر ڈوگر ٹٹ کے لگ گیا ویریو، ڈوگر ٹٹ کے لگ گیا، پر پوائنٹ دھاوی دا۔ بئی چودھری جاوید گجر، بئی احسن گجر دبئی توں ساڈے ویر لائیو جڑے ہوئے نیں، ہزاراں روپیاں دے مان اوہناں ولوں۔ اور بھائی آصف رحمان صاحب، بھائی آصف رحمان گجر جی، اوہناں ولوں بار بار ہزاراں روپیاں دے مان سانجھے ہو رہے نیں۔ آہ میاں آسو کبڈی پا رہیا اے، رانا ادریس جی، اوہناں دا وی اسیں دلوں thank you کردے آں۔ حاجی جماعت علی گجر ولوں بہت بہت جی آیاں نوں، رانا ادریس صاحب پہنچے نیں۔ آہ کہندے میاں آسو ویریو، فیر سرے دا کھڈاری۔ ہاں، رانا صداقت، پیر یاسین ہونی اور لکی جٹ کرالی والا۔ پیر یاسین جیہڑے چیئرمین ساڈے یوتھ کبڈی کلب چیئرمین اے 2026 سیزن واسطے، دے مان جی ہوناں دی کلب دے انعام، محبتاں، پیار پریتاں پجیاں، وڈا ستکار۔ چل بئی اگلی ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا آؤندا۔ عمر گجر پت، کیلگری والا کپ گزر گیا، دوبارہ آؤن والا اے، جتھے چودھری عرفان اکرم وڑائچ اے، کنگ آف کیلگری، اور حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، سانجھے پنجاب دے اونر، اوہناں ولوں اوہ پت ڈالراں دیاں بارشاں ہوندیاں ہوندیاں۔ آہ دیکھ، فخر رندھاوا موہرے ہو گیا، فخر رندھاوا دیکھ ذرا طور تے آ تکڑے دی کوشش اے۔ عمر گجر، عمر گجر نے 2025 دے وچ کینیڈا چ کسے جاپھی نوں ویرے منیا ای نہیں۔ گجر سٹینڈ لے کے کھیڈیا پورا۔ گجر اج وی سٹینڈ لے گیا ویریو، اج وی سرے دیاں ریڈاں پا رہیا اے۔ آ رانا چاند، ایج گھٹ آ پر وڈے وڈے سانھاں نال بھڑدا آ۔ منڈا کہندا ہٹ جاؤ پاسے، ہٹ جاؤ پاسے۔ بئی ایس ویلے بیٹ ہویا کہندے منڈا، بئی ویس کنگ دے پنڈوں بیٹ ہویا سیگا، ماردا پٹاں تے تھاپیاں۔ بئی عین کہندے سوشل میڈیا تے وی چھایا ہویا اے۔ آ دوجے پاسے آہ منڈا وی ٹک ٹاک تے چھایا ہویا اے، پر اگلے پاسے آہ سامنے ہویا فیر منڈا کہندے مانی ملہی جٹ برادرز، منڈا جٹاں دا، ایہہ جٹ روڈ نال لگدی زمین ورگا اے۔ آ رانا صداقت، اب حاجی عبداللہ گجر نے جیہڑا سیٹ جوڑیا، لے بئی قسم لگے اپنے ماپیاں دی، جے حاجی عبداللہ گجر دا سیٹ پسند آیا تاں تاڑیاں مار دیو حاجی عبداللہ گجر واسطے۔ حاجی جی سرا کرا تا۔ حاجی عبداللہ گجر، ابوبکر گجر کلب نے پاکستان دی ساری کریم اک پاسے اور دوئے پاسے بندیشہ رائل بیلجیم اے، میٹرو۔ آ دیکھ ذرا، آ جن بیر گیا۔ پر رانا حیدر، کاشی سندھو کتھے گیا؟ ویرے تیرے ول 5000 ہویا اے۔ ایہہ تیرے کھڈاری آ نا جیہڑے، جامی جھنگ والا رانا حیدر اور تیرا فخر سرا کرائی جا رہیا بائی جی فخر رندھاوا۔ ایس ویلے آخری لمحات چل رہے میچ دے اور رانا صداقت، ایس ویلے دیکھیں ذرا، تگڑا میچ چل رہیا اے 140 بی دے وچ۔ بولیں ذرا، کریں گل رانا صداقت۔ آ گیا فیر کہندے نبیل بندیشہ، منڈا نبیل بندیشہ استاد شہباز دا شاگرد آ، بڑی بڑی تکڑی ریڈ پا چھڈدا اے گبھرو۔ سامنے ہو گیا فیر اک واری جھنگ والا، جھنگ والا وی آئی تے آیا ہویا اے، پر بندیشہ وی کہندا زور لا گیا، اوہ پا گئے بھنگڑے پا گیا، آ گیا سواد ویرو۔ ات چکی پھردے نیں گبھرو میدان وچالے۔ ہاں جی، ات چکی پھردے آ میدان وچالے۔ چودھری چاندی گجر صاحب، پنجاب پولیس، چودھری اویس سبحانی گجر صاحب، چودھری شاہد گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ آ گیا، آ گیا میاں عدیل باغ والیا، آ گیا آسو گھڑتل دی دھرتی والا، او جتھے ماواں جمدیاں ای کبڈی دے شیر اے، بڑے بڑے رائیاں دے شیر پت ہوئے اس دھرتی تے، جتھے فخرِ جہان میاں اپنا ریاض حسین میانہ صاحب اے، فخرِ جہان حاجی ریاض حسین میانہ، حاجی احمد دین صاحب، بھاجی عابد، بھاجی شفیق، انصر مشتاق اور نویں نسل دے وچوں اج کل ساڈا میاں آسو چھایا ہویا اے۔ آہ دیکھ ذرا منڈا میدان دے وچ چار سٹاپراں تے بولیا دھاوا۔ آہ دیکھ ذرا، آیا ای، آیا ای نتیاں والا سردار۔ 100 ریال، حاجی عبداللہ گجر صاحب ولوں 100 ریال، 100 ریال، 100 ریال۔ اور پوائنٹ دیکھنے کیہدا ہوندا جی۔ اصغر لیچو صاحب کہندا، چھڈ دے چھوٹیا ویرا کرنی ریس شرابیاں دی، آ پیندے دیکھ پٹاکے کوڈی کھیڈ پنجابیاں دی۔ ایتھے تاں پٹاکے ویرے پیندے ای ہوندے، کیہڑا ریڈر دے جاندیاں گل چ ہار پاؤنا کسے نے۔ ایہہ تاں حاجی نواز بھٹی صاحب ہوندا ای نہیں۔ چودھری شاہد محمود گجر صاحب ایڈی دوروں، چودھری شاہد محمود کراچی صاحب، کراچی توں ایہہ تے نہیں نا دیکھن آئے۔ چودھری شاہد محمود صاحب کراچی توں پورا ٹھٹھ لین آئے آ۔ پی ٹی عارف گجر جی، گل شیر عارف گجر صاحب اور چودھری سلمان گجر، اسامہ گجر، بہت بہت thank you کردے آں اساں بائی جی ہوریاں دا۔ 2000 روپیہ ایہناں ویریاں ولوں مان ہویا آ۔ اور جناب چودھری ناصر محمود گجر جی، اوہناں ولوں وی 1000 روپیہ، بئی ریحان گجر، اس بھرا ولوں وی 1000 روپیے دے مان نیں۔ چودھری ناصر محمود گجر صاحب دا وی اسیں دلوں thank you کردے آں۔ عبداللہ گجر بہت ودھیا ٹیم بنا کے لے کے آیا۔ اج گجر عین چھایا ہویا ویریو۔ جناب چودھری چاندی گجر، پنجاب پولیس چودھری چاندی گجر، چودھری اویس سبحانی گجر، چودھری شاہد ممبر گجر صاحب، کہ بندہ اس نال ڈھیر پیار کرے جیہدے دل وچ سوچ وچار ہووے، سر دتیاں گھاٹا نہیں آؤندا، جے انکار دی تھاں اقرار ہووے۔ مینوں ہر صورت وچ رب دسدا، بھاویں پھل ہووے، بھاویں خار ہووے، تاں کم بھڑن اعجاز ہے راٹھاں دا۔ بھاویں جت ہووے، بھاویں ہار ہووے، کم بھڑن اعجاز ہے راٹھاں دا، بھاویں جت ہووے۔ چودھری شاہد محمود کراچی توں میرا بھائی لمے چوڑے خرچ کر کے۔ اویس صاحب، چودھری اویس صاحب ویلکم کراچی توں۔ چودھری اویس صاحب، ست بسم اللہ۔ کہندے نا، سانھ دا سانھ نام ای ہووے، متھے پھلی ہوندی اے۔ سانھاں دے گھرے سانھ ہوندے آ۔ چودھری اویس صاحب کراچی توں، چودھری شاہد محمود دے صاحبزادے۔ جناب، اوہ دیکھ ذرا گراؤنڈ دے وچ ایس ویلے رانا چاند میاں مقدس اے، پر رانا چاند کتھے ڈک ہوندا۔ کل چھوٹے کیالے دے وچ وی بیسٹ ہویا، جتھے چودھری غلام حیدر رندھاوا صاحب نے سرا کرایا اور لگدا مینوں چودھری عابد گجر پنجاب پولیس اج وی سرا ای ہو رہیا اے۔ او یار، جیہڑے بندے اتے چڑھے ہوئے، پچھے ہو جاؤ۔ چودھری عابد گجر صاحب، تسیں تے پنجاب پولیس آ، تہاڈے کول تے ساری دنیا ڈردی۔ چودھری اویس صاحب۔ چودھری اویس صاحب کراچی توں جناب، بہت زیادہ شکریہ چودھری اویس صاحب کراچی توں۔ چودھری شاہ محمود کراچی والے، اوہناں دا صاحبزادہ عمر گجر the touch ہے۔ دیکھ ذرا، پچھلے پیریں ہویا اور پوائنٹ the کر گیا وادھا ایس ویلے اپنی ٹیم دے کھاتے۔ بئی میدان وچالے لالا لالا ہوندی ہوئی رانا حیدر۔ اج منڈا بئی اپنے استاد دا اچا نام کردا ہویا ہے۔ کاشی سندھو دا شاگرد ہے، استاد دی پوریاں ہلا شیریاں دے رہیا ہے اور اج پنڈے تے مکھی نہیں بہن دے رہیا گبھرو۔ 17 تریک نوں رانے رحمان دے پنڈ وچ بہت تکڑا کبڈی کپ ہو رہیا آ۔ سارے بھرا ضرور پہنچیو۔ مجمل بوٹا عثمان بندیشہ کبڈی کلب، بہت تکڑا مقابلہ آ بئی رانے رحمان دے پنڈ 17 تریک نوں۔ اور آہ کہندے فیر میدان وچالے آ گیا جھوٹا ریڈر، ہو گیا سامنے کہندے فرخ رندھاوا، ایہہ وی کاشی سندھو دا شاگرد ہے ویریو۔ اج دونے پاسے کمال ہو رہی ہے بئی۔ فیضان گجر، ریحان گجر، بہت زیادہ thank you کردے آں بئی فیضان گجر، بئی ریحان گجر، ساڈے ویر میچ دا نظارہ لیندے ہوئے۔ چودھری چاندی گجر بئی، ایس سمیں گجراں دا شیر پتر چودھری چاندی گجر ولوں وی ساڈے دوناں کمنٹیٹراں دے نال ہزاراں روپیاں دے مان سانجھے ہوئے نیں کہ اک تیری خاطر سجنا وے، اسیں ہر اک بندے دا حیا کیتا، توں جو آکھیا سی موڑیا نہیں، کم ہر کوئی کر کے وہا دتا۔ سامنے راجپوت تے قسمیں میاں آسو، وڈا جوڑ، سانھاں دا بھیڑ، ویکھدے ہو گئی کمال۔ اے بلے بلے بلے، آ گیا نظارہ ویریو۔ آ گیا جی نظارہ۔ چودھری ضیاء گجر صاحب، چودھری عثمان گجر صاحب، چودھری آصف رحمان گجر، چودھری عطا رحمان گجر۔ میاں آسو ایدھر آویں، میاں آسو آویں۔ چودھری اویس کراچی والے، چودھری شاہد محمود کراچی والے۔ جناب میاں آسو آ جا، تیرے نال پیار کر رہے۔ چودھری شاہد محمود کراچی والے۔ اور سر حاجی نواز بھٹی صاحب کتھے؟ بھٹی صاحب کتھے رہ گئے؟ تھلے نہ بیٹھیا کرو، کھڑ کے ہوئی دا ذرا۔ پورے سجناں نال کھڑ کے رہی دا۔ کہندا سی، پت اساں پنج دریاواں دے، سانوں کندھاں لیا لکو، سانوں جتھے یار نے آکھیا، اسیں اوتھے ہی گئے کھلو۔ سانوں جتھے یار نے آکھیا، اسیں اوتھے ہی گئے کھلو۔ حاجی نواز بھٹی صاحب، چودھری شاہ محمود صاحب، آہ دیکھ جیہڑا جامی جھنگ والا، آہ دیکھ نبیل بندیشہ۔ ایہنوں کنے ڈکنا؟ دیکھ احسان جاندا، جاندا، جاندا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو والا منڈا پوائنٹ the کر گیا وادھا ایس ویلے۔ جامی جھنگ والا کاشی سندھو دا پورا شیر کھڈاری ہے۔ اور بھائی پوائنٹ بھائی ایس ویلے جوڑدا ہویا نبیل بندیشہ۔ چاچا اختر سدھو جی، چودھری ندیم راشد سانسی جی، چودھری مزمل سلطان کالوں جی، چودھری بلال ڈھینڈسا جی، چودھری ریحان سدھو جی، چودھری آصف یعقوب چیمہ جی، چودھری عاطف یعقوب چیمہ، چودھری طاہر گاما ایڈمنٹن کینیڈا، چودھری وقاص گل صاحب اور ساڈے چودھری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب۔ ایس ویلے دیکھو تہاڈا سیٹ، رانا حیدر میدان دے وچ آیا۔ رانا حیدر، میاں مقدس سجی کنی، کھبی کنی رانا مہری۔ ٹاپ دے سٹاپر کھڑے آ۔ کیہڑا مورے ہوندا؟ آہا میاں مقدس، آہا میاں مقدس آ، آہا میاں مقدس۔ دیکھ بھریاں ہوئیاں بغلاں، آہ دیکھ بھوترے ہوئے سانھ جیویں سنگاں توں پھڑ کے ڈھائی دے آ۔ میاں مقدس ایس ویلے کہ چپ کڈھ کے یاراں نے کل گڈ کے۔ استاد ججی گجر کہن ڈئے 36، 37، مینوں ایگزیکٹ نہیں جے پتا۔ جو استاد ججی گجر نے کہیا، میں اوہ اعلان کر رہیا۔ چودھری سجاد اکبر گجر صاحب، بندے ایتھے مرن مارن تے آ جاندے ہوندے آ ادھے پوائنٹ توں، اس لئی آپاں استاد ججی گجر نوں پھڑنا، فیر مینوں میرے ول کدھر آؤندے۔ او بھائی، اوہ لکھن ڈیا، میں نہیں لکھ رہیا۔ آہ عمر گجر 85 والا، عمر گجر 85، ایہی تاں میں کہن ڈیا، کن کھول کے سن لو۔ آہ دیکھ عمر گجر 85 والا، عمر گجر 85 والا ماریا ٹچ فخر رندھاوے نوں، اور لائن جج کہندا پوائنٹ ہو گیا عمر گجر دا۔ یارا، گراؤنڈ تے کلیئر رکھو، سٹیج موہرے وی سائیڈاں تے ہو جاؤ ویر، گراؤنڈ کلیئر رکھو۔ چاچا اختر سدھو جی، چودھری ریحان سدھو، چودھری ندیم راشد سانسی جی اور چودھری قمر گجر صاحب 195 والا، شانی ملک جی، بہت زیادہ شکریہ۔ چاچا اختر سدھو جی، تہاڈے انعام حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ چودھری ندیم راشد سانسی جٹ ہے، چودھری بلال ڈھینڈسا جی اور چودھری مزمل سلطان۔ آ یار، چھوٹے کھڈاری سارے جیہڑے آ، آ بلال کمانڈو کولے اج ٹرافیاں لے کے آؤنا۔ ایڈا تگڑا میچ چل رہیا ہوندا، اچانک وچوں غلط جیہا اعلان کرا دیندے۔ چل وی، آ گیا رانا چاند۔ چل وی رانا چاند۔ ایس ویلے دیکھدے کیہڑا اگے ہوندا۔ رانے چاند دا بولیا دھاوا، رانا مہری۔ آ دیکھ وچالا لگا۔ ہائے علی لاہوریا، ڈھاہ لیا تھلے۔ ہائے، کہندا پیلا پیلا اوہ تھاں ہریا ہوندا اے جتھے سول دا بدل ورھیا ہوندا اے، تاں اوہی گھمن گھیری دے وچ پھسدا اے جیہڑا بہتے پتن تریا۔ استاد ناجی نوں یار دس لئیوں، میرے نال لڑن تر پیا ایدھر نوں۔ 37-37 برابر اے۔ تاڑیاں مار دیو ویرے ذرا۔ ایہنوں کہندے سانھاں دے بھیڑ۔ چودھری شاہ محمود کراچی والے، چودھری اویس کراچی والے، حاجی نواز بھٹی ہوناں کولے اپنے انعام بائی ساریاں کول لے لینے آ۔ آہ دیکھ ذرا محبتاں سانجھیاں۔ کاکا، کاکا سواد آ گیا کبڈی دا، ہے نا؟ اوئے ہوئے ہوئے۔ مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے۔ چاچا اختر سدھو، چاچے اختر سدھو دا کوئی جوڑ ہی نہیں ہیگا۔ چاچا ایدھر دیکھیے جی، فخر رندھاوا ویریا ہویا، فخر رندھاوا، پر پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا، صدقے ببر شیرا۔ سوہنا پوائنٹ ایس ویلے جڑدا ہویا۔ بائی اک ادھے پوائنٹ توں مینوں نہیں پتا کیہنے جتنا ہرنا۔ فضلے آ کے 40-40 ہونی، 80 کو ہونیاں نا ٹوٹل۔ اک اک رہ گئی میرے خیال میں۔ ہاں، اک اک دو دو ریڈاں رہ گئیاں۔ چل وی، آ گیا میاں آسو، میاں آسو کرتل دی دھرتی۔ حاجی ناصر گجر صاحب، چودھری ریحان گجر، چودھری عثمان گجر، آصف رحمان گجر، عطا رحمان گجر صاحب، دیکھنا ذرا، ایس ویلے ٹکر ہو گئی اور میاں آسو پوائنٹ دا وادھا کردا ہویا۔ حاجی ضیاء گجر، حاجی عطا گجر جدے توں لائیو، جدے توں لائیو دیکھدے ہوئے جناب حاجی عطا گجر، حاجی ضیاء گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ عدیل باغ والیا، بائی تیرا مڑ آیا، ودھیا ہو گیا۔ کل نال، کل جیہڑا دیکھیا تھوڑا ڈھلا رہیا، اج فٹ ہو گیا۔ رب سوہنا بری نظر توں بچاوے۔ عمر گجر 85 والا میدان دے وچ ہے، جامی جھنگ والا سردار ذوالقرنین ڈوگر نتیاں والا سردار۔ آہ دیکھ عبیداللہ سنگھیڑا، آہ دیکھ ذرا ایس ویلے سیٹ تاں بائی بہت ہی تگڑا کھڑا ہے۔ چودھری مہر عمران سیال صاحب سعودی والے، شاہد محمود صاحب، چودھری شاہد محمود صاحب کراچی والے، اوہناں دے بائی سیال صاحب لائیو نظارے لیندے ہوئے، وڈے انعام۔ چودھری شاہد محمود صاحب لائیو دیکھدے ہوئے، بہت زیادہ شکریہ۔ پوائنٹ ہو گیا عمر گجر دے کھاتے۔ حاجی نواز بھٹی صاحب، بہت زیادہ شکریہ۔ اج جدے توں جیہڑے بائی ساڈے لائیو نظارے لے رہے آ، حاجی آصف، حاجی ضیاء صاحب اور حاجی عطا صاحب جدے توں لائیو دیکھ رہے۔ عثمان بھائی، بہت زیادہ شکریہ۔ اودھر دیکھ ذرا، پکڑ بنائی، ایس ویلے رانے حیدر نوں ڈکن دی کوشش ہے۔ حیدر دا میدان ہے، حیدر کتھے پھڑ ہوندا۔ حاجی عمران سیال صاحب، حاجی شاہد محمود صاحب جدے توں لائیو دیکھ رہے سی۔ جناب حاجی صاحب، تہاڈے سارے دوستاں دا بہت زیادہ شکریہ۔ کہنا شیراں دے یار وی شیر ہوندے آ، خاناں دے خان پروہنے ہوندے آ۔ جناب تہاڈیاں محبتاں نوں سلام ہے۔ نبیل بندیشہ تیار بر تیار، چل ببر شیرا بول ذرا دھاوا۔ نبیل بندیشہ، استاد ججی گجر جی، حاجی عبداللہ گجر کتھے ہے؟ حاجی عبداللہ گجر جی، سواد آ گیا کبڈی دا۔ آخری کبڈی ویرے۔ او یار، اوہ دس دینے آں، پہلے آخری کبڈی دا کر لین دے۔ ایدھر وی آخری پینی ہے۔ 39، 39.5 ہے۔ چودھری سجاد اکبر گجر صاحب، ادھے پوائنٹ توں ہونا گھاٹا وادھا، تے جپھا ہو گیا تے ویرے کم اتے ہو جانا۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ ذرا، حاجی ضیاء گجر صاحب، حاجی عطا گجر صاحب جدہ۔ آہ دیکھو، پوائنٹ ہو گیا نبیل بندیشے دا۔ نبیل بندیشہ، ہن آخری ریڈ ایدھر پینی ہے ویرے۔ آخری ریڈ آ نا کاکا؟ ہاں، آخری ریڈ آ۔ 40-40 ریڈاں سی نا، 80 ریڈاں۔ چودھری عمران گجر صاحب، ایلیٹ فورس، بہت زیادہ شکریہ۔ حاجی ماجد گجر کتھے میرا شہزادہ؟ جناب عثمان گجر صاحب، حاجی ضیاء گجر صاحب، حاجی عطا گجر صاحب، ساریاں دا بہت۔ آہ دیکھ۔ او تیری۔ چاچا اختر سدھو جی، سواد آ گیا۔ چاچا اختر سدھو نوٹاں دی بارش کردا ہے عبیداللہ راجپوت توں۔ حاجی آصف رحمان گجر صاحب، حاجی ضیاء گجر صاحب، حاجی عطا رحمان صاحب، آصف رحمان صاحب جدے توں۔ گجرو، لو you ہو گیا۔ میں جدے گیا، ضرور مل کے آؤں۔ چودھری سجاد اکبر گجر، میرا شہزادہ ویر، ودھیا جی، محبت، شکر اللہ دا جی۔ ہاں ویرے، آ جاؤ ہن۔ حاجی ماجد گجر صاحب، آ جاؤ، نیڑے آ جائیے، تقسیم انعامات دا کراواں گے سلسلہ۔ اے مرزا کتھے؟ امنے، پھڑ ذرا مائیک، اتے چلیے۔ آ چھڈ دے تار بھائی، تیری مہربانی۔ ہیلو۔ دسیو کنے پوائنٹ آ جی؟ آ کاپی والا ایدھر آ، کاپی والا جیہدے کول پوائنٹ لکھے آ ویرے، پوائنٹ دسی آ، مہربانی، ایدھر لیا یار۔ دیکھیں مرزا، کنے پوائنٹ؟ 41.5 ہیگے جی بندیشہ رائل بیلجیم میٹرو، اور دوسری کلب دے ہیگے 39۔ سو 2.5 نمبر توں جت گئی، ڈھائیاں نمبراں توں جت گئی بندیشہ رائل بیلجیم میٹرو۔ مبارکاں جی تہاڈی سارے پروموٹراں نوں، چودھری بلال بندیشہ، مرزا مجاہد، عاطف یعقوب چیمہ، رانا جاوید کوثر بیلجیم، طاہر گاما ایڈمنٹن کینیڈا، بلال ڈھینڈسا جی، چاچا اختر سدھو، مزمل سلطان کاہلوں صاحب، جناب عثمان، چودھری نصراللہ ڈھلوں صاحب، ملک تھیم جی، اور ساڈے ریحان سدھو جی، چاچا اختر سدھو جی، جناب مزمل سلطان کاہلوں صاحب، بلال ڈھینڈسا ساڈا شہزادہ بھائی، جناب ساری، اور بھا جی سکھے مان نوں ودھائیاں۔ بندیشہ رائل بیلجیم میٹرو دی ساری ٹیم نوں ودھائیاں۔ 2.5 نمبراں توں جت گئے۔ کبڈی ایہنوں ہی کہندے آ جی۔ چلو ندیم سرور صاحب دیکھیں۔ ہاں، اینا کو زور ایہناں دا ہوندا تے اینا کو میرا ہوندا، تاں حلال ہوندا جا کے کم۔ میں تے نہیں رکھے جی، تسیں کسے نے رکھے۔ صدقے۔ آ جاؤ جی، تقسیم انعامات استاد ججی گجر صاحب، چودھری عابد گجر صاحب، پنجاب پولیس، پنجاب پولیس آ جان جی ایدھر، چودھری عابد گجر صاحب، چودھری سجاد اکبر گجر صاحب۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ محمد اعجاز، نمبر میرا 47۔ کنے دتا؟ اسامہ؟ عثمان میاں۔ چلو ٹھیک ہو گیا۔ پانی جے کوئی ہے تاں۔ آ پانی میرے کول پیا۔ آ لے، عدیل، عدیل، آ لے۔ جدے والیو، بہت شکریہ، جیوندے رہو۔ ساڈا وی کتے جدے دا گیڑا لگا تے ملدے آں تہانوں اوتھے۔ حاجی ماجد گجر، ایہناں جدے والیاں نوں مل کے آؤنا۔ اللہ نے ہن انشاءاللہ سد لینا عمرے لئی وی، دیکھ۔ حاجی آصف رحمان گجر صاحب، حاجی عطا رحمان گجر صاحب، چودھری عثمان گجر صاحب، ایہہ سارے جدے والیاں دا، شہزادیاں دا بہت زیادہ شکریہ کہ ویرے ایہی بندے دے کم ہوندے آ وی جیہنے کجھ کرنا ہوندا اوہ نظر آ جاندا، دسنا تھوڑی پیندا۔ جھونے والے پنڈ پرالیوں نظر آؤندے ہوندے۔ ساڈا وی 20 سال ہو گئے کبڈی دے وچ ہی، پوری دنیا چ جائی دا، پتہ لگ جاندا بندیاں دا۔ جی حافظ فضل حق گجر صاحب، بہت زیادہ شکریہ، نمبر 1 میچ ریفری پاکستان۔ جناب چودھری شاہد محمود صاحب، کراچی والے چودھری صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے۔ چودھری اویس دا بہت زیادہ شکریہ، کراچی والے۔ اور حاجی نواز بھٹی صاحب، چودھری نصیب گجر صاحب، چودھری ندیم سرور گجر، انشاءاللہ MPA، PP 229۔ اور تہاڈی ساری سنگت، استاد ججی گجر دا، چودھری عابد گجر پنجاب پولیس، ایہناں ویریاں دا بہت زیادہ۔ ویرے دیکھیں کتے، ایہدیاں اکھاں نہیں ہوندیاں، ایدھر نوں نہ کتے آ جائے۔ استاد ججی گجر کتھے چلے گیا؟ چودھری ارسلان بھلر صاحب اور مجی بھلوان جی، بہت بہت زیادہ۔ استاد شہباز علی بندیشہ صاحب، لو you ہے تہانوں۔ چودھری شہباز علی بندیشہ دا اک سفر آ ویرے، جد بھٹو، ماجو، اللہ جنتاں چ گھر کرے، راشد ملک نے چھوٹیاں چھوٹیاں نوں لیا کے میں ویٹاں دے وی ایہناں دے کپ کیتے آ۔ اور اج اللہ پاک نے ایہہ شان دتی ہے کہ کینیڈا تک بائی the club میرے دی چلدی ہے، بندیشہ رائل بیلجیم میٹرو۔ چودھری سعید گورایا صاحب، جناب بھا سعید، بھا سعید ساڈا، بھا طاہر گاما ایڈمنٹن کینیڈا والے، اوہناں دا وڈا ویر، ساڈا وڈا ویر، بھا سعید گورایا، ساڈی جان ہے، سانوں مان ہے اپنے ویرے تے۔ چودھری بلال بندیشہ جی، اگر لائیو دیکھ رہے آ نا، نہیں دیکھ رہے تاں کلپ پہنچا دیو۔ بالکل بے وفائی ہو رہی ہے میرے نال، تسیں بالکل نہیں رابطہ کر رہے چودھری بلال بندیشہ صاحب۔ چوہدری ندیم سرور گجر صاحب، انشاءاللہ MPA، PP 229، Chaudhry ظہور گجر صاحب، PD Tariq صاحب، love you so, love you all۔ بہت زیادہ شکریہ تہاڈے محبت دا، پیار دا، پریت دا۔ میں تقریباً نا 5 سال بعد آیا 140 چ۔ ایہہ 140 والیاں دا موڈ مزاج اس طرح دا، ہر واری بدل لیندے بندہ۔ چلو مزہ تاں لیندے مینوں، میں کہیا ہن مینوں 5 سال بعد ای موقع سہی حاجی ماجد صاحب۔ کدے کدے تے مینوں سد کے تے آخری اک دو دن پہلے کہندے، "یار ساڈا موڈ بدل گیا۔" میں کہیا بڑی گل اے، ہن اوہ تاں نہیں میں کہہ سکدا کہ مینوں نکٹ وکھا، میرا موڈ بنے۔ آخری اک دو دن پہلے مینوں فون چل جاندا کہ نہیں پارس بھائی، اسیں ہور کمنٹیٹر کر لیا۔ میں کہندا ٹھیک اے ویرے، مرضی جے۔ بھا سعید گرایا آئے نہیں جی، لائیو دیکھ رہے۔ میرے ویر چوہدری عثمان گجر لئی خاص طور تے کہ جیہڑی راہ وچ دھوکا دے جے، گڈی نہیں اوہ گڈا ہوندا۔ کلیشی بندے دا تے گھر دے اندر باہر پھڈا ہوندا۔ تے قداں یا فیر عمراں دیکھ کے پارس وڈ تاں چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ چوہدری عثمان گجر صاحب، قد یا عمر نال نہیں ہوندا، عمر دی وی کوئی اوقات نہیں تے قد دی وی کوئی اوقات نہیں، بندہ کماں نال وڈا ہوندا۔ جیوندے رہو۔ استاد ججی گجر، تینوں تے جپھی پائی تے کوئی نہیں، جنا مرضی پسینہ آیا پا لا۔ چوہدری عمران گجر، ایلیٹ فورس والے، اور ساڈا حاجی ماجد گجر ولوں مبارکاں، میرے ولوں، فضل حق گجر ولوں۔ فضل حق گجر کتھے اے؟ تیرے ولوں استاد ججی نوں جپھی پا لئی۔ کامیاب ایونٹ تے نا میرے لئی ویکھو ہور انعام آ گیا حاجی ماجد گجر ولوں۔ اور اسیں جد وی اس علاقے چ آئی دا، روٹی ساڈی حاجی ماجد گجر والی ہوندی۔ فضل حق، جھوٹھ نہیں بولنا چاہیدا، کھا کے جیہڑا حرام کرے بندہ نہیں ٹھیک ہوندا۔ حاجی ماجد گجر جی، لو you بہت زیادہ۔ چوہدری عمران گجر صاحب، ایلیٹ فورس والے، اوہناں دا وی بہت زیادہ شکریہ۔ میں ججی ولوں، ججی نال جپھی پا لئی، فضل حق تیرے ولوں۔ حاجی نواز بھٹی صاحب، لو you اے۔ چوہدری شاہد محمود صاحب کراچی والے، چوہدری صاحب، پہلی واری اپنا ٹاکرا ہویا، اللہ پاک کرے کہ ایہہ آپاں کردے رہیے۔ میں اگے کہیا وی اس پنڈ والیاں دا موڈ بدل جاندا اچانک پورا۔ مینوں پکا کر کے نا اک دن پہلوں کہہ دیندے، 2 دن پہلے، بھئی پارس ساڈی کوئی پریشر آ گیا، اسیں کمنٹیٹر بدل لیا۔ میں وی کہیا اچھا چل خیر، مینوں ہور سی۔ شکریہ سر۔ چوہدری شہباز علی مدیشہ صاحب بلا رہے آ، ججی استاد۔ فضل حق یار، کتھے چلے گئے؟ استاد ججی نوں بلا لیا۔ استاد ججی سامنے ای آ گراؤنڈ چ۔ مینوں لگدا کوئی کم شم نبیڑن ڈئے، آ جاندے فیر۔ استاد ججی، خدا دی قسم، جے توں کھپدا نا، فضل حق گجر تے میں تیرے سچے فین آں۔ میں فضل حق کلوں وی تیرے نال جپھی پائی ایسے گل۔ حسن ایدھر آ، استاد بلا رہیا اے، استاد جی۔ لو جی، تقسیم انعامات سٹارٹ کرن لگے آں آپاں۔ کالی بھائی، کالی، مبارکاں ہون۔ میرا سیرا کراؤندا میرا بھائی اے۔ ابوبکر گجر، حاجی عبداللہ گجر جی، سیرا، سیرا۔ جناب، تقسیم انعامات شروع کرن لگے آں۔ استاد ججی گجر کہندا کہ پہلے میں سداں 70 کلو والی ٹیم دے۔ کیہڑی ٹیم سداں جی؟ 140 دا کپتان آوے جی، پہلے انعام لوے آ کے۔ 140 دی ٹیم 70 کلو والی جیہڑی، اوہدا کپتان آوے تے آ کے اپنا انعام لوے۔ آ جا پت، آ جا۔ آ جا میرا لال، آ جا۔ زین گجر، حاجی جماعت علی گجر دا شیر اے نا۔ آ جا وی زین گجر، کتھے آ پتر؟ کھیڈیا وی بڑا ودھیا، میں دیکھیا دا کھیڈ۔ ہاں، ٹچ موبائل توں بچیا نہیں جے کھیڈنا تاں۔ پر ہونے ہی دو دو ہونے ایہدے کولے، مینوں پہلوں پتا۔ ٹک ٹاک سٹار، فیر انج ای ہونا فیر۔ پت کڑلاں پین ڈے پینیاں ہور 6 مہینیاں نوں۔ حاجی جماعت علی گجر دا، او ساڈے جدے والے شیر، حاجی آصف رحمان گجر، حاجی عطا رحمان گجر صاحب، حاجی ضیاء رحمان گجر صاحب، ایہہ گجراں نے سیرا کرایا اے۔ جدے والے گجر دیکھ ذرا انعامات دی تقسیم کرن لگے آ شروع۔ ساڈا سعودیہ والا شیر حاجی عبداللہ گجر جی، سیرا کرایا تسی وی۔ لو جی، زین لے لا پت اپنا انعام۔ اگے بولیو استاد جی، ججی گجر جی۔ رنر اپ ٹیم آ جاوے جی، رنر اپ ٹیم آ جاوے 70 کلو والی۔ سپراما دی ٹیم آ جائے پت۔ آہ جدے والے جیہڑے آ نا، دھن دھن کراتی، کوکے جڑدے آ۔ چوہدری شاہ محمود کراچی والے، میں نا ناں سندا سی حافظ اپنا نا امجد دسدا، کہندا وی سیرا کراؤندے اوتھے۔ میں کہیا اچھا یار، پہلی واری میں ملنا، دیکھدے آں۔ چوہدری شاہ محمود صاحب کراچی والے۔ لو جی، سپراما نوں دیو جی انعام۔ اچھا جی۔ استاد جی، آہ پیکج لگا سی ٹرافیاں دا کوئی جتھوں لے کے؟ اچھا، اچھا، جنہاں منڈیاں نے گراؤنڈ نوں تیاری کیتی اے۔ استاد جی ہن میرے کولے آؤن گے تے مینوں ناں دسی جان گے، میں سدی جاؤں گا۔ ساریاں دے ناں لؤں گا۔ جنہاں جنہاں گراؤنڈ تیار کیتی ویرے، ساریاں نوں بہت زیادہ شکریہ میرے ولوں اچیچے طور تے، اور ساڈے پردھاناں ولوں وی۔ چوہدری ندیم سرور گجر صاحب، انشاءاللہ MPA PP 229، چوہدری نصیب گجر صاحب، حاجی نواز بھٹی صاحب۔ نومی سیال آ جا پت، آ جا۔ بیسٹ سٹاپر نومی سیال۔ تگڑے، اوہنے بڑے تگڑے کیتے جپھے، میں دیکھیا۔ استاد، ایہہ وی تیرا شاگرد اے؟ توں کچھ کر۔ حسن سپرا بیسٹ ریڈر تے نومی سیال بیسٹ سٹاپر۔ آ جاؤ پت، آ جاؤ۔ اڈیکی نہ جاؤ، اگے دیکھو۔ ساجھرا ہو گیا سی، ہلے لائلپور وی پجنا۔ آ جاؤ میرا پت۔ آ جاؤ، آ جاؤ۔ نومی سیال بیسٹ سٹاپر تے حسن سپرا بیسٹ ریڈر۔ آ جاؤ پت، آ جاؤ، انعام لئی جاؤ اپنے۔ ہائے۔ میرا شہزادہ ویر چودھری سفیان گل، 54 ٹوٹیاں۔ ہاں جی، چودھری اویس کراچی والے۔ ہاں جی جی، باپو دی تھاں کھڑے ہونا پینا پت۔ میں دریاواں وانگوں وگداں، میں دریاواں وانگوں وگداں، چن تے سورج وانگوں جگداں۔ میرے سر تے پیو دی پگ اے، نکی عمرے وڈا لگداں۔ نکی عمرے وڈے اوہی لگدے ہوندے جنہاں دے سر تے پیو دی پگ ہو۔ بیسٹ سٹاپر وڈے میچاں دا فخر رندھاوا۔ آ جا پت، آ جا۔ کاشی سندھو کتھے اے؟ کاشی سندھو، تیرا پت فیر بیسٹ ہو گیا، آ جا۔ کاشی سندھو کتھے اے؟ اچھا، میرے اعلان توں لک گیا کھرے۔ آ جا، آ جا، آ جا، آ جا کاشی سندھو، آ جا۔ تیرا پت اج فیر بیسٹ سٹاپر ہو گیا، فخر رندھاوا۔ آ جا، آ جا۔ کاشی سندھو میرا چھوٹا بھائی اے جی، پاکستان آرمی the coach اے۔ بہت سوہنا، اوہ جڈا سوہنا کوچ اے، اوڈا سوہنا سبھا اے، یاراں دا یار اے۔ آ جاؤ جی فخر رندھاوا جی، بسم اللہ، بیسٹ سٹاپر ہوئے آ تسیں۔ نال اپنے ویر جامی جھنگ والے نوں لے کے آ رہیا۔ استاد حفیظ دا شعر۔ جامی، تیرے باپو نے وی نا کوئی چنگا کم کیتا جیہڑا دوبارہ تیرے باپو دا ناں میداناں چ بولدا۔ آ جاؤ جی کاشی سندھو صاحب، welcome sir. ہاں جناب، دونے پت جناب کاشی سندھو دے شاگرد آ، جامی جھنگ والا اور فخر رندھاوا۔ اور استاد کاشی سندھو دے شاگرد ہر میچ چ بھائی بیسٹ ہوندے آ، ریڈر وی تے سٹاپر وی۔ جی استاد جی صاحب۔ میاں آسو بیسٹ ریڈر، تاڑیاں مارو یار ذرا، میاں آسو آ جاوے۔ میاں عدیل باغ والا آ جا میرا ویر، میاں عدیل باغ والا۔ بیسٹ ریڈر عمر گجر وی نال، عمر گجر وی آ جاوے۔ عمر گجر ویرے آ جا، میاں آسو وی آ جائے، عمر گجر وی آ جائے، بیسٹ ریڈر۔ عمر گجر وی آ جائے، میاں آسو وی آ جاوے۔ چاہ ہن چنگی لبھاں گے۔ اللہ پاک، میں تہاڈے نال ایگری ہو گیا، نمبر لکھو میرا۔ لو جی، آ جاؤ میاں عمر گجر، میری جان، آ جاؤ، آ جاؤ عمر گجر، آ جاؤ۔ اپنا نام لکھ کے نا نال جدہ لکھ دیو، میں سیو کر لوں۔ 0300۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ صدقے جاواں۔ اللہ پاک بھانجے نوں زندگی دے۔ آ جاؤ جی، آ جاؤ عمر گجر۔ آیا ببر شیر۔ 2025 چ کینیڈا چ لوک دیکھدے سی بھئی ایہنوں کوئی ڈکوگا، نہیں ڈک ہویا، گجر بیریا ہی رہیا بھائی اوتھے۔ بلال گل دا مان اے، عادل گل دا مان اے، رانے علی شان دا مان، بھائی شبے تھیاڑے دا مان اے۔ ایہہ منڈا ببر شیر آ ساڈا۔ عمر گجر بیسٹ۔ میاں آسو آ جا یار، میاں عدیل باغ والا آ جا ویرے۔ میرا نمبر ہن بند اے، گڈی چ پیا۔ ٹھیک اے جی۔ استاد ججی جی ہن وڈے میچ دیاں پہلے قادرآباد نوں سداں۔ آؤ جی، ابوبکر گجر کبڈی کلب آ جاوے جی۔ ابوبکر گجر کبڈی کلب، استاد عبداللہ گجر جی، بسم اللہ۔ آہ منڈا جیہڑا سارا سال، خدا دی قسم، سعودیہ بیٹھے نوں وی نا کبڈی دا عشق ہوندا۔ تاڑیاں مارو یار حاجی عبداللہ صاحب واسطے۔ حاجی عبداللہ صاحب، جنی تسیں محنت کردے او، جنا پیار اے کبڈی نال، رب سوہنا تہانوں چڑھدی کلا چ رکھے۔ جناب حاجی عبداللہ گجر صاحب، چوہدری شاہد محمود کراچی والے، جناب چوہدری ندیم سرور گجر، انشاءاللہ MPA PB 229، چوہدری ظہور گجر صاحب، چوہدری نصیب گجر صاحب، PT Tariq گجر صاحب۔ کالی دیکھ اپنے بائی دے نال۔ کالی، تیریاں محبتاں ویرے نہیں بھل ہوندیاں ساتھوں۔ جناب، لو you اے ویرے تہانوں۔ استاد ججی گجر جی ہن۔ ہائے، ہن تاڑیاں نال سدو بھائی، اوہ بندہ جیہڑا انج کپ نال تصویر کھچاؤندا ہوندا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو۔ آؤ جی چوہدری شہباز علی بندیشہ صاحب۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بندیشہ رائل بیلجیم میٹرو والے چوہدری شہباز علی بندیشہ صاحب، آؤ اور اپنا انعام وصول کرو۔ جناب چوہدری شاہد محمود کراچی، چوہدری ندیم سرور گجر انشاءاللہ MPA، Chaudhry ظہور گجر، چوہدری نصیب گجر، حاجی نواز بھٹی صاحب، چوہدری اویس کراچی والے، چوہدری اویس صاحب۔ ہاں نا، کھڑے ہو کے انعام دو، کی ہو گیا؟ باپو جی دے نال کھڑے ہووو ویرے۔ ملک احمد تھیم، شہزادہ میرا، شہزادہ وی۔ آسو دا انعام آ کے۔ لو جی، میاں دین باغ والا میرا شہزادہ ویر آ گیا۔ ہاں جی، بعد چ سددے آں جی۔ آسو دا انعام دے دیو جی۔ اوہ آ گئے اوہدے استاد محترم عدیل باغ۔ آہی منڈا، آہی انداز آ ایہدا۔ ایہنوں آہندے چوہدری شہباز علی بندیشہ، چھوٹے جہانگیر والا ببر شیر۔ آ جاؤ جی، میاں عدیل صاحب اگے آؤ۔ آؤ جی، بیسٹ دا جیہڑا انعام سی میاں آسو دا، میاں عدیل باغ والا۔ ایہہ اوہ پنڈ توں آ جیہڑے پنڈ چ ماواں جمدیاں ای کبڈی دے لاڑے آ، گھڑتل اے۔ حاجی احمد دین، فخر جہاں حاجی ریاض حسین میانہ صاحب، اوتھوں چلدا سلسلہ اج میاں آسو تک آؤندا۔ ایہناں نے ہمیشہ ای پچھلے 70 سال توں کبڈی دی سیوا۔ ہن پنڈ والے منڈے سدی جانے، ناں تے دسی جاؤ، میں کیہڑا دائی آں بئی میں سدی جانے۔ اجمل سیال، ٹھیک اے، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاڈا اپنا ویر کاشی سندھو۔ ٹورنامنٹ ماشاءاللہ بہت تگڑا میچ ہویا، کامیاب ہویا۔ گھٹ میچ ایہو جیہے سیزن دے وچ ہوندے نیں۔ تے دکھ ایس گل دا لگدا، میری گل دا غصہ نہ کرے کمیٹی۔ آہ منڈے بیسٹ ہوئے نیں، بیسٹ ہوئے نیں منڈے، کنا زور لگا؟ تے بیسٹاں نوں دتا کی اے؟ کجھ وی نہیں۔ میں دو تن واری اعلان کر چکیا واں کہ اسیں اینا کپ تے پیسہ لا لینے آں۔ اوہ بچے جدوجہد کردے نیں یار، بیسٹ ہون واسطے۔ ہر بچے دا دل کردا میں بیسٹ ہوواں، میں زور لاواں۔ اسیں اوہنوں چپ کر کے ٹور دینے آں کپ دے کے۔ انعام تے 1 روپیہ وی بہت زیادہ ہوندا۔ بہرحال یار، زور لگدا، کوڈی والیاں دے بڑے خرچے نیں، ٹھیک اے؟ تے مہربانی، میری گل دا غصہ نہ کریو۔ ایہہ وی ٹورنامنٹ گزر گیا، اگلے ٹورنامنٹ واسطے ہدایت کر لو، منت والی گل اے۔ آؤ دوویں بیسٹ، جاپھی وی تے ساہی وی۔ آ جا فخر، آ جا، میاں آسو آ جا، عمر آ جا۔ 5-5 ہزار جناب اوہناں واسطے۔ ہاں کاشی سندھو جی، تہاڈے بچے آ، تہاڈا حق بندا اے گل کرنے دا، اور ایہہ چ کوئی شک وی نہیں اے۔ بڑا اوکھا بندا کبڈی دا کھڈاری، بڑے خرچے ایہناں دے۔ ایہہ کبڈی والے جیہڑے آ، ایہناں چوں ویرے کوئی وی لینڈ لارڈ نہیں ہیگا، ٹھیک اے نا؟ رانا حیدر آ جے، عمر گجر آ جے، فخر آ گیا، جامی آ گیا۔ ٹھیک اے جی، میاں آسو آ کہندے اک، کیہڑا تسیں کہو گے میں اوہ سدنا۔ فخر آ جاوے، میاں آسو آ جاوے۔ چل ٹھیک اے، اک جنا لے لو تہاڈے دوواں چوں۔ عمر گجر آ جاوے، میاں آسو آ جاوے، میاں عدیل صاحب۔ چلو ٹھیک، اوہ ٹھیک اے، اوہناں نوں دے دیو۔ فخر، جامی، آسو، میں صدقے جاواں۔ پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا۔ ہیلو ہائے ہو جے، بہتا سر نہیں چڑھائی دا۔ تاں وچ وچالے والا کم پارس کری دا ای نہیں۔ گل نال لائی دا یا گل پے جائی دا۔ ایہہ گل نال لاؤن والے یار۔ عمر گجر آ جا یار۔ عمر گجر کتھے اے؟ اوہ گڈی تک پہنچ گیا ہونا، مینوں پتا، بہت کاہلا منڈا۔ کاشی سندھو صاحب آ گئے آ، کاشی سندھو صاحب دے شیر وی آ گئے۔ عمر گجر دے دے دتے نا۔ جامی، تیریاں ایہہ جیہڑیاں نا استاداں دے نال لاڈیاں۔ ایہہ ساڈے جدے والے اور چوہدری شاہ محمود کراچی والے جناب، ایس ویلے نوٹاں، اویس بھائی، ہاں دیکھ اپنے باپو نال کھڑ کے۔ جناب بہت زیادہ شکریہ۔ آسو دے وی دے دیو جی۔ آ گیا میاں عدیل، اوہناں دا استاد محترم۔ شکریہ جناب، لو you. کیسا؟ کیہنوں؟ عبیداللہ راجپوت وی آ جاوے جی، عبیداللہ راجپوت وی آ جاوے، عبیداللہ راجپوت۔ اوہ وی گڈی چلے گیا، اوہدے وی استاد نوں دے دیو۔ استاد عین نیت نال پہنچاؤ، ٹینشن نہ لو، ایہناں دے پیسے کدے نہیں اگے پچھے ہوندے۔ استاد دا ریاضی بہت ودھیا، میٹرک چوں 100% نمبر سیگے، 100 چوں 100 نمبر سی استاد شہباز علی دے میٹرک چوں۔ مینوں پتا، میرے توں پچھے نے میٹرک کیتا۔ اس توں بعد استاد نے کبڈی کھیڈی اے۔ چلو جی، اوکے ہو گیا۔ استاد جی، ایدھر آ، جیہڑا پورے پنڈ نوں دینیاں ٹرافیاں، ایہدا تے دس۔ او یار، جیہڑے کبڈی والے تہاڈے اپنے پنڈ پتا ای آ نا پت، آ جاؤ، اک اک کر کے آئی جاؤ۔ استاد جی، شکلاں دا بس دیکھی جائیں، کوئی باہر دے پنڈ دا نہ لے جاوے، ایہہ خیال رکھیں۔ آ جاؤ پت، آ جاؤ، لئی جاؤ، آ جاؤ۔ او آ جاؤ پت، ہن تہانوں نائی گھلنا تہاڈے ول، ترے آؤ گاں۔ چلو پت، لے کے پرے ترے چلو، ایدھر نوں پچھے نوں نکلی جاؤ۔ آ جا پت، آ جا اویس۔ اویس صاحب آ جاؤ، اگے آ جاؤ۔ چلی اویس آ جا، اپنے ہتھاں نال دئی جا ویرے۔ آ دئی جاؤ۔ اگے کیہنے آؤنا؟ استاد، باقی گھراں چ پہنچا دئیں یار، بہت دیر ہو گئی اے۔ بلال کمانڈو کتھے اے؟ میاں آسو دا یار۔ جانی کپتان جی لو۔ کپتانا، توں نہیں لین ڈیا تے باقی کسے نے کی لین ٹرافی؟ اوکے جی، thank you very much. جاندے جاندے نعرے دا جواب دے دیو سارے رل کے۔